جی، ہیلو، مائیکروفون ٹیسٹنگ، ہیلو۔ جی، ہیلو، مائیک چیک، hello. Hello, mic check, hello. مشکل کشا علی علی، شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، سیف الا ذوالفقار۔ تیری بے نیازی دے کم اے خدایا، جے توں چاہویں تے پتھراں چ غذا دے چھڑیندا ایں، جے توں پکڑیں تے یوسف جیہاں شہنشاہاں نوں براہواں دے ہتھوں سزا دے چھڑیندا ایں۔ نہ روزے نہ لمیاں نمازاں تے خوش اے، تیری ذات نوں صاف نیتاں دی تھوڑ اے۔ کرے کرم چا تے گناہگار ہور نوں توں پاکاں دے گھراں وچ پناہ دے چھڑیندا ایں۔ کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در کی، میرے مالک جدھر چاہے ادھر کر دے، تیری مرضی۔ کھلاڑی صاحبان، شوقین حضرات، تقریب دے معزز مہمان اور میچ انتظامیہ، نہایت گزارش، السلام علیکم۔ چک نمبر 215 دی دھرتی اتے سجیا پھبیا میدان، پنجابیاں دی محبوب کھیل کبڈی، کہ ہن ہوون گے سارے جگ اتے راج کبڈی دے، گبھروآں دے سر سجن گے ہن تاج کبڈی دے۔ کھیڈاں ہور وی سوہنیاں نیں پر اپنی تھاں، کمال نوں کچھ وی چنگا نہیں لگدا ہن بعد کبڈی دے۔ میرے چیف آرگنائزر جنہاں نے عید دے موقع دے اتے پنجابیاں دی ماں بولی کھیڈ نال پریتاں سانجھیاں کیتیاں، جناب چوہدری علی اکبر گجر صاحب چیئرمین، جناب چوہدری علی اصغر گجر صاحب آف ایئرلینڈ، اوہناں دے نال نال جناب چوہدری نوید جٹ صاحب اور نال نال جناب استاد شبیر صاحب، اوہناں دے نال نال بھائی ذیشان صاحب پنجاب پولیس اور اوہناں دے نال نال میرا ویر لقمان گجر، جنہاں دیاں پریتاں دے اس کبڈی کپ نال کہ کپ ڈنڈاں دے زور تے جان جتے، ہتھیں عزت نہ کدی شریک دتی۔ جے کر ماڑے پلیئر توں جت جائیے، سمجھیے کسے جاپھی نے بھیک دتی۔ ددھ ماواں دے جان پھڑ کے اساں ددھاں نوں کدی نہیں لگن لیک دتی۔ اوہناں جتے نیں ساقی نشان حیدر، جنہاں موت نوں وی لا لیک دتی۔ سو اج دے ودھیا دو 75 کلو بھار دے میچ ہون گے۔ اس توں بعد میرے ویرو آل اوپن چیلنج کبڈی ٹاکرا، صوفی سخاوت کبڈی کلب چک نمبر 208، جیہدے ٹیم کوچ بھائی صابر صاحب پاکستان ایئر فورس، مد مقابل چک نمبر 215، ٹیم کوچ استاد شبیر، جیہدے وچ اج پلیئر پرفارمنس کرن گے عاصم راجہ، وسیم بھالو، کلیم اللہ جٹ ورگے ببر شیر، اور نال نال اویس کنگ ورگے، میاں مقدس ورگے ببر شیر، رانے چاند ورگے اور نال نال گبھرو رانے کامی ورگے نعمان صفدر گھمن ورگے ہیرے بن گئے میرے ویرو کھیڈ میدان دی زینت۔ اور آن والے تمام کبڈی پریمیاں نوں انتظامیہ کمیٹی ولوں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ چک نمبر 215 دی ایہہ پوتر دھرتی، جتھے لمے چوڑے خرچے کیتے کہ لڑائیاں جے کریے تے چرچے نئیں ہوندے، چوریاں جے کریے تے پرچے نئیں ہوندے، کوڈی جے کرائیے تے خرچے نئیں ہوندے۔ اج انشاءاللہ لائیو کاسٹ کرے گا میرا ویر پاکستان دا سب توں فیمس چینل کبڈی دا عشق بھائی عبدالرحمن گجر، اور نال نال ورلڈ کبڈی ٹی وی، 4G news, HD T V, نواں لاہور سپورٹس اور STL 1، ایہہ چینل میرے ویر لائیو کاسٹ کرن گے 215 دا کبڈی کپ۔ اور میں اپنی ایہہ سوہنی دھرتی واسطے اک دعا کرن جا رہیا کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، اک وی سکا رکھ نہ ہووے، کوئی وی سنجی ککھ نہ ہووے، اونتر جانی بھکھ نہ ہووے، اونتر جانی بھکھ نہ ہووے۔ رب کرے اس دھرتی اتے ہاسے خوشیاں چاواں کھیڈن، پتیاں نال ہواواں کھیڈن، ککلی پا کے باہواں کھیڈن، ساہواں دے نال ساہواں کھیڈن۔ رب کرے اس دھرتی اتے اچیاں نیویاں ذاتاں مکن، درد دیاں سوغاتاں مکن، غم دیاں کالیاں راتاں مکن۔ رب کرے اس دھرتی اتے ہر اک شام سہانی ہووے، شہد توں مٹھا پانی ہووے، بس پھلاں دی ڈاہنی ہووے، پیار دی آنی جانی ہووے، ہر کوئی راجا رانی ہووے۔ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان آ کہ اپنے وطن نال محبت وی پیار دی علامت ہوندی آ۔ اک دعا میں اپنے سوہنے دیس پنجاب واسطے وی کرن جا رہیا کہ میرے دیس دے اتے مالکا نہ اترے کوئی عذاب، تیرا وسے کعبہ سوہنیا، ساڈا وسدا روے پنجاب۔ سانوں روپ کچہری پجدی، سانوں منصف پجدا یار، اسیں سولی اتے نچدے، ساڈی مقتل وچ دھمال، سانوں موت ولا کے لنگھدی، اسیں ہونی دیندے ٹال۔ اسیں سورج دھانوں پھڑ لیا، اسیں تارے دتے نتھ، ساڈے پیر ہوا دی کنڈ تے، ساڈے اندروں اگے ہتھ۔ اسیں چیتر قیدی کر لیا، اسیں پوہ نوں دتا ساڑ، ساڈی اکھ وچ ساون وسدا، ساڈے دل دے اندر ہاڑ۔ اسیں ٹھیک نشانے لان دے، ساڈے سدھے جاون تیر، اسیں ٹوٹے کیتے چن دے، اسیں دیندے آں بدل چیر۔ اسیں گبھرو پت پنجاب دے، ساڈے جمن پتر شیر، سانوں ویری جتن جاپدے، سانوں کوئی نہیں سکدا گھیر۔ اسیں یار نوں کعبہ مندے، ساڈے دل دے وچ مسیت، سانوں جدھر سجن دسیا، اسیں اودھر دتی نیت۔ جیہڑا میرا ویر کبڈی نال پریت کردا، اگر انتظام چنگا لگا، اک واری تاڑی مارو انتظامیہ کمیٹی واسطے، 215 پنڈ واسطے۔ آؤ جی، پہلے مقابلے والیاں ٹیماں ہن گراؤنڈے آؤ۔ جی بھائی نوید۔ اور میرے نال نال پریتاں کیتیاں سانجھیاں، میرا ویر، وڈا ویر میرا ملک صفدر شاد، انٹرنیشنل کبڈی بلارا، انشاءاللہ ایہہ کینیڈا دا اپلائی ہو گیا بھائی دا، ویل ڈن، زندہ باد۔ ساڈے اج اس دھرتی توں اپڑیا ہے، اک واری تاڑی مارو یار اس بلارے واسطے۔ اور نال نال انٹرنیشنل آفیشل جناب استاد شکیل صاحب اور اوہناں دے نال نال لالا تنویر صاحب، بھائی صاحب، محبتاں دا شکریہ اور پوری میڈیا ٹیم دا شکریہ۔ اور اچھی آواز مہیا کردے 217 تے میرے ویر دا ڈی جے گجر ساؤنڈ سسٹم، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ اور محبتاں دا شکریہ جناب چوہدری علی اکبر گجر صاحب، چیئرمین، چوہدری علی اصغر گجر صاحب، ایئرلینڈ، اوہناں دے نال نال جناب چوہدری نوید جٹ صاحب، اوہناں دے نال نال جناب جی شاد صاحب، پنجاب پولیس، استاد شبیر صاحب، بھائی لقمان گجر صاحب، جنہاں دیاں محبتاں، میرا ویر حسیب گجر، بھائی احسان شانہ کمبوہ صاحب، بھائی عتیق کمبوہ، جنہاں ویراں دیاں پریتاں دے اس کبڈی کپ نال۔ اور میرا ویر طلحہ، ایہہ چھوٹے کبڈی سپر سٹاراں دی بھرپور محنت، بھرپور محبت۔ پہلے مقابلے والیاں ٹیماں گراؤنڈے آؤ۔ چک نمبر 226، راجہ خابر کبڈی کلب مد مقابل چک نمبر 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب۔ برائے مہربانی ایہہ ٹیماں گراؤنڈے اپڑو۔ بھائی صاحب، آہ وی کبڈی دا عجوبہ دانی، ساجد نثار گجر دا شاگرد آ، ساجے گجر دا۔ ایہہ میرے ویر دی محبت، کبڈی دا سپر سٹار عبدالرحمن دانی، کہ مترا جہازاں نوں نئیں ڈوڈے وڈھدے تے مہنگیاں نال نئیں او پہلوان رجدے۔ اڑے نہ پڑھاکو مورے ڈگری تے چوراں اگے اڑے نہ کدے جاندے سوہنیا۔ ماں دی چھاتی چوں ملدی دلیری، پیکٹاں دے ددھ کتھوں دیندے سوہنیا۔ میرا ویر عبدالرحمن کبڈی سپر سٹار، رب سوہنا چڑھدی کلا دے وچ رکھے۔ عتیق کمبوہ، اج موٹر سائیکل دتی جانی۔ عتیق، موٹر سائیکل اج دینی۔ لو جی، ایہہ ٹیماں اگے گزارش، ڈھول والے ویرے اک منٹ۔ ایہہ ٹیماں اگے گزارش اے، چاہے چھوٹیاں ٹیماں، چاہے وڈیاں ٹیماں، کوئی پلیئر بام تیل استعمال نہ کرے۔ اور انشاءاللہ اج کہندے میرے ویرے نوں، عتیق کمبوہ نوں کہندے اج موٹر سائیکل دتی جانی اے۔ جناب چودھری علی اکبر گجر صاحب چیئرمین، جناب چودھری علی اصغر گجر صاحب ایئرلینڈ، جناب چودھری نبیل جٹ صاحب، حسیب گجر صاحب، چودھری ذیشان کمبوہ صاحب، جنہاں دی سانجھ دے نال اج اس گبھرو دا موٹر سائیکل ستکار کیتا جانا۔ کہ کدے کسے نوں نئیں سی خواب آیا کہ گل کبڈی دی سمندروں پار بن جاؤ۔ تھاں تھاں تے گونجن گے گیت ایہدے، لکھاں دلاں دا ایہہ پیار بن جاؤ۔ وچ کروڑاں دے ایہہ مل پاؤ، پنجاب وچ کوئی ایسی سرکار بن جاؤ۔ کدے کسے نے نئیں سی سوچیا جہان یارا کہ کبڈی ٹی ویاں چینلاں دا شکار بن جاؤ۔ کبڈی دے عشق راہیں اج میرے ویر دیاں موٹر سائیکل دیاں سانجھاں، چودھری علی اکبر گجر چیئرمین، چودھری علی اصغر گجر ایئرلینڈ، جناب چودھری نبیل جٹ، چودھری حسیب گجر، ذیشان کمبوہ دیاں محبتاں، عتیق کمبوہ نوں موٹر سائیکل ستکار کیتا جانا۔ اک واری تاڑی مار دیو اس پنڈ دا، اس لائق سپوت، رب سوہنا چڑھدی کلا دے وچ رکھے۔ اور جناب عمر گجر، ایہہ لائی بیٹھے ہوئے آ جناب چودھری علی اصغر گجر ایئرلینڈ، جناب چودھری عمر گجر صاحب اور نومی گجر اور گلزار کمبوہ صاحب، شفیق کمبوہ صاحب۔ آؤ جی تلونڈی تے شروج بھائی، ٹیماں لئی آپاں گراؤنڈ۔ ایہہ 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب بمقابلہ چک نمبر 226 راجہ خابر کبڈی کلب اے۔ اور میرے اج دے ایہناں میچاں نوں ریف کرن گے جناب استاد شکیل صاحب، بھائی زاہد صاحب اور لالا تنویر صاحب۔ آؤ جی ٹیماں، بھائی خابر، بھائی عتیق جی، آپاں ہن ٹیماں گراؤنڈے لئیے۔ انشاءاللہ جیہڑا وڈا میچ ہونا اوہدے وچ پنجاب دیاں اج کریم کھیڈنیاں، کلیم اللہ جٹ، عاصم راجہ، اویس کنگ، نبیل بدیشے ورگے ببر شیر اس میدان دی بن گے، زینت رانے کامی ورگے ہیرے، چاند ورگے ببر۔ محبتاں شکریہ۔ آن والے سارے سجناں متراں بیلیاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم۔ اور ساڈے سیانے بابے، چٹیاں داڑھیاں، چٹیاں پگاں، جیہڑے کبڈی نال، ایہناں پنجابی پتراں نال پیار کرن والے جی، میرے کھیڈ میدان دی زینت، محبتاں دا شکریہ۔ آن والے تمام مہماناں نوں جناب چودھری علی اکبر گجر صاحب چیئرمین، جناب چودھری نبیل جٹ صاحب ولوں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ آؤ جی بھائی شروج، بھائی عتیق ورک دی آپاں کٹ کرائیے ہن ٹیماں نوں۔ ٹیماں گراؤنڈیو، پہلے سیمی فائنل میچ والیاں دونے ٹیماں، تلونڈی بمقابلہ 226۔ اور ساڈے ویراں دا کہندے پگاں نال ستکار کیتا جانا۔ جناب چوہدری نوید جٹ صاحب، جناب چوہدری علی اکبر گجر صاحب چیئرمین، جناب چوہدری خلیل احمد کمبوہ، ویلڈن زندہ باد، لالا اکرم کمبوہ، میاں منظور پہلوان صاحب، مشتاق کمبوہ پہلوان صاحب، اطہر کمبوہ پہلوان صاحب، منیر کمبوہ پہلوان صاحب، مقصود کمبوہ پہلوان، اوہناں دے نال نال جناب میاں منظور پہلوان صاحب، خلیل ناز پہلوان صاحب اور محمود کمبوہ پہلوان صاحب، استاد شبیر، ٹیم کوچ چک نمبر 215، ایہناں دا پگ نال ستکار کیتا جانا۔ جناب مظفر پہلوان صاحب، امین پہلوان صاحب، راشد پہلوان، محمد ریاض پہلوان، نصیر کمبوہ اور نور حسین پہلوان، لالا عبید اللہ کمبوہ، جنہاں ویراں دی دستار بندی کیتی جانی اے 215 دے پنڈ واسیاں ولوں۔ جناب چوہدری علی اکبر گجر، چوہدری علی اصغر گجر ایئرلینڈ، جناب چوہدری نوید جٹ اور میرا ویر ذیشان پنجاب پولیس، استاد شبیر، حسیب گجر، جنہاں ولوں اج دستار بندی کیتی جانی نیں ساڈے نال لیجنڈ کبڈی کھڈاریاں دی۔ محبتاں دا شکریہ۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ۔ آؤ جی، 226 راجہ خیبر کبڈی کلب بمقابلہ چک نمبر 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب۔ آؤ جی، ایہہ دونے ٹیماں بام تیل توں پرہیز کرنی، برائے مہربانی۔ چھوٹیاں ٹیماں وی اعلان سن لو اور وڈیاں ٹیماں اگے وی بینتی، وڈیاں کوچاں اگے، چاہے استاد شبیر ہووے، بھائی صابر ہووے، کوئی پلیئر بام تیل، کوئی وی لیکوئڈ چیز استعمال نہ کرے۔ آؤ جی ٹیماں ہن گراؤنڈے اپڑو جلد توں جلد۔ چک نمبر 245 تلونڈی اور چک نمبر 226 راجہ خیبر کبڈی کلب، نمائندگی کرے گا میرا ویر شروز جنجوعہ۔ آؤ جی ٹیم لے کے ہن گراؤنڈے آؤ۔ آؤ جی ٹیماں ہن پہلے مقابلے واسطے ویرے گراؤنڈے اپڑو جلد توں جلد۔ سو ودھیا مقابلے دی وی آپاں شروعات کراں گے کھیڈ میدان دے اندر۔ اور میرے اج دے چیف گیسٹ ہون گے جناب چوہدری عارف محمود گل، ایم پی اے سمندری، جناب چوہدری خالد محمود گل صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری امجد علی بھلر صاحب، چیئرمین چک نمبر 208، اور جناب چوہدری عبداللطیف گجر صاحب، ویلڈن زندہ باد۔ چند لمحات توں بعد بن گئے میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی زینت، محبتاں دا شکریہ۔ اور میں اپنے بزرگاں نوں، اپنے پنجابی ویراں نوں پنجاب دے کلچر تے اور پنجاب دے ورثے تے اک نظم سنان جا رہیا کہ جیہڑا کلچر ساڈے کول کھوہ لیا گیا، کہ ستیاں میں رہنا تے ماں نے جگانا، سورج کدی واہ واہ سیکا وی لانا، اٹھ کے سکولاں دی کرنی تیاری، کدی چھٹی ادھی تے کدی ہونی ساری۔ او لکڑ دی پھٹی نہ بستے چ پینی، او گاچی دی ڈھیلی وی چیتے نہ رہنی۔ کالی سیاہی جا ہٹی توں لینی، یاراں دی پھکی تے کوڑی وی سہنی۔ اک واری مارو تاڑی، چک نمبر 245 تلونڈی، صدقے عتیق ورک، team coach engineer centre Pakistan army, team coach چک نمبر 245 تلونڈی۔ دل دیاں ہتھ صدقے جھارا اور علی ببر شیر اور نال نال گبھرو میں ویکھ رہیا اکبر ڈپٹی، آ صدقے احسان سہو، نبیل ببر شیر، آ صدقے۔ آ گئی اے ٹیم عتیق ورک، چک نمبر 245 تلونڈی۔ آ صدقے، ویل ڈن، زندہ باد۔ ڈسپلن دی قدر کیتی میرے ویر نے، تاڑی مارو۔ ایہہ سرمایہ اے ساڈی پاکستان آرمی دا۔ میرا ویر عتیق ورک، team coach Pakistan army, engineer centre Asian style, well done, زندہ باد بھائی کاشی جٹ جی، ویلکم۔ لؤ جی تاڑی مارو یار، عتیق ورک نے ڈسپلن دی قدر کیتی، وقت دی پابندی کیتی آ۔ اک واری تاڑی مارو عتیق ورک واسطے۔ آؤ جی شروز جنجوعہ جی۔ بھائی عتیق، پچھے بھائی صفدر نوں ذرا دیکھیو۔ آؤ جی بھائی شروز ویرے، ہن آپاں گراؤنڈے آئیے۔ صدقے، پٹیاں والا رواج ای چل پیا۔ ایہہ تیرا ناں کی اے ریمبو؟ سرفراز۔ پٹی تے کالے رنگ دی بنھی، جہاد تے چلاں۔ آؤ جی، ٹیم چک نمبر 226، راجہ کھابر جی، بھائی شروز جنڈوآ جی۔ آپاں ٹیم لے کے ہن گراؤنڈے آئیے، کپ دی شروعات کریے اور میرے نال نال پریتاں کرن گے سانجھیاں ملک صفدر شاد انٹرنیشنل کبڈی بلارا، جیہڑا جناب چودھری علی اکبر گجر صاحب چیئرمین، جناب چودھری نوید جٹ ذیشان پنجاب پولیس، جناب چودھری علی اصغر گجر صاحب دے سدے تے اپڑیا ہویا۔ ویل ڈن، زندہ باد جناب ملک صفدر شاد صاحب، محبتاں دا شکریہ۔ اور گجر سپورٹس دیاں بے حد محبتاں بئی لقمان گجر، جنہاں دیاں وڈیاں پریتاں۔ آؤ جی، ایہہ ٹیم ہن آپاں گراؤنڈے لئیے۔ شروز بھائی، ٹیم میرے ہن گراؤنڈے لے آ۔ لو جی، آ جیہڑے سٹیج تے مہربانی فالتو کوئی بندہ نہ بیٹھے، برائے مہربانی یار، مہمان آنے آ، سٹیج آپاں میرے کلیئر رکھنا۔ ایہہ پانی پہنچاؤ یار، کبڈی والے پانی منگ رہے آ۔ صدقے ایس ایم استاد عباس دا پتر، ویل ڈن، زندہ باد۔ جی دوستو، میچ دے آغاز توں پہلاں اک درخواستی اعلان اے، ترلے دا اعلان، سمجھدار لوکاں واسطے، پڑھیاں لکھیاں لوکاں واسطے تے باشعور خاندانی بندیاں واسطے، کیونکہ جیہڑی رسی لائی اے، فیتا جیہا لایا، ایہہ کوئی بہت مضبوط چیز نہیں ہیگی، کوئی سیسہ پلائی دی کندھ نہیں ہیگی، صرف نشانی لائی اے پڑھے لکھے لوکاں واسطے، عقلمند لوکاں واسطے کہ آپاں ایتھوں اگے نہیں جانا۔ بہت مہربانی، کیونکہ اگر میلے دا سواد لینا تاں تھوڑا تعاون کرنا پئے گا میلہ کمیٹی دے نال۔ میچ بہت تگڑے ہون گے، انٹرنیشنل کبڈی کھڈاری اکٹھے ہوئے نیں اج 215 دی بھاگاں والی دھرتی تے۔ میں امید کردا کہ لوک بہت کوآپریٹ کرن گے اور سیانیاں بزرگاں نوں کبڈی دیکھن دیا جے، بالکل دھکے نہ دیو، سکون نال بہہ کے کوئی بندہ رسی توں اگے ہون دی کوشش نہ کرے۔ جیہڑا سمجھدا کہ میں پڑھیا لکھیا واں، باشعور، عقلمند، اپنے پنڈ نال پیار کردا اور خاندانی آں، مہربانی کر کے اوہ بندہ رسی نوں کراس نہیں کرے گا۔ دوستاں دی اک ریکویسٹ اے کہ کوچ صاحبان صرف اک کوچ گراؤنڈ چ آئے، باقی بندے گراؤنڈ چ نہ آؤن۔ ریزرو پلیئر سائیڈ تے بہن گے تاکہ کبڈی دا سواد لئیے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آؤ جی، راجہ کھابر جی، شروز جنڈوآ دی ٹیم اپنی گراؤنڈ لے کے آئی۔ آپاں سو ودھیا مقابلہ، پہلا میچ میرے ویرو، ایہہ 15 کھڑ گئے نیں کہ میچ کڑاکے دا یارو۔ بھیڑ ہونے نیں سر سورمیاں دے، کھلاڑی وچ میدان ایویں گجن جیویں ڈنکے دی چوٹ نال ڈگا۔ کہ گھر گھر نہیں اے پلیئر جمدے، سٹ چوٹ تے اوہناں نوں بچائیں ربا۔ کہ گھر گھر نہیں اے پلیئر جمدے، سٹ چوٹ تے اوہناں نوں بچائیں ربا۔ ایہہ ورلیاں ورلیاں ماواں ایداں دے شیر پت جمدیاں جیہڑے کھیڈ میداناں دا شنگار بندے نیں۔ سو ودھیا مقابلہ اور دوسری ٹیم اگے بینتی کیتی جاندی آ، راجہ کھابر جی ٹیم لے کے اپنی گراؤنڈے آؤ جلد توں جلد۔ اور انشاءاللہ چند لمحات توں بعد جناب چودھری عارف محمود گل MPA سمندری ولوں جی ٹیم آ گئی آ، چک نمبر 226، راجہ کھابر کبڈی کلب، میرے ویر شروز جنڈوے دی چھتر چھاویں۔ اک واری مارو صدقے رانا ہادی، انیس خان پٹھان، صدقے نال نال میاں نعمان ببر شیر۔ اک واری تاڑی مارو۔ راجہ کھابر کبڈی کلب، چک نمبر 226، شروز جنڈوے دی چھتر چھاویں۔ ایس سمیں ودھیا اکیڈمی کھیڈ میدان دے اندر علی شان، صدقے نیاز خان پٹھان، ودھیا سائیڈ ایس سمیں کھیڈ میدان دے اندر عتیق ویرے کبڈی کلب بمقابلہ راجہ کھابر کبڈی کلب۔ آؤ جی بھاجی، آپاں ہن گراؤنڈ کلیئر کریے۔ انتظامیہ کہہ رہی اے کہ گراؤنڈ کلیئر کراؤ۔ اک اک کوچ صرف گراؤنڈ چ رہ سکدا۔ اک بنے کوچ ہوئے گا استاد عتیق ورک، دوسرے بنے شروز جنڈوآ۔ ایہہ دو کوچ گراؤنڈ دے وچ رہ سکدے، باقی سارے ویرے باہر۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں کبڈی سپر سٹار شروز جنڈوآ، پپو گجر ببر شیر۔ ایس سمیں کھیڈ میدان دے اندر ٹیم آ گئی آ، چک نمبر 226، راجہ کھابر کبڈی کلب۔ آؤ جی بھاجی، باہر رہنا آپاں سارے ویراں نے۔ گراؤنڈ ویرے آپاں کلیئر رکھنا۔ سو ودھیا مقابلے دی شروعات میرے ویرو ہون جا رہی آ کھیڈ میدان دے اندر۔ بھائی عتیق ورک تے شروز جنڈوآ جی، سن لو، ایہہ جیہڑی ٹیم دا دوسرا بندہ گراؤنڈ دے وچ ہویا، اوہدے خلاف 3 پوائنٹ دتے جانے، صرف اک اک کوچ گراؤنڈ چ رہے گا۔ بھائی عتیق ورک جی، اک اک کوچ، 3 نمبر دتے جانے۔ شروز جنڈوآ جی، تسیں وی سن لو، اکو ای کوچ ہوئے گا۔ ویل ڈن، زندہ باد۔ سو ودھیا مقابلے دی شروعات ہون جا رہی کھیڈ میدان دے اندر کبڈی دے عشق دے راہیں۔ 4G news, HD TV, world kabaddi ٹی وی صدقے۔ اللہ اللہ تنویر، ویل ڈن، زندہ باد۔ ایہہ اوہ پنجاب پاکستان دا سرمایہ، لالا برادران، جنہاں نے پورے ورلڈ دے وچ کمبوہ برادری دے چرچے کیتے اور پنجاب پاکستان دا سبز ہلالی پرچم اچا کیتا۔ سلطان آف سمندری، شیرِ پنجاب، لالے عبیداللہ ویر، لالا تنویر، ویل ڈن، زندہ باد۔ محبتاں دا شکریہ بھائی فیصل۔ اوہنے کہیا، بھا جی، جتھے مرضی میچ ہووے، جدن 15 چ میچ ہونا، میں 15 چ ای جانا۔ عتیق بھائی، گراؤنڈ جاؤ۔ میرے آپاں سارے ویراں نے ہن باہر رہنا۔ میرا ویر احسان شاہ کمبوہ، پاکستان آرمی، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ چھٹی یار مل گئی، عید تے چھٹی ملی۔ ویل ڈن، زندہ باد۔ میرا ویر عمران مانا گجر، چک نمبر 217، محبتاں دا شکریہ۔ پپو گجر دا ویر، نانو گجر دا ویر، ویل ڈن، زندہ باد۔ چوہدری عمران مانا گجر جی، ویل ڈن، زندہ باد۔ میرے واسطے محبتاں۔ پریتا، ویل ڈن، زندہ باد۔ پپو گجر اج قائم آ پورا، کتھے پپو گجر؟ ایہہ صدقے پپا گجر، اج پٹی احمد رضا شرفی والی بنھی، اللہ ای خیر کرے۔ ایہہ مانے گجر دا، نانو گجر دا ویر، محبتاں دا شکریہ۔ چوہدری خالد چیئرمین جی سٹیج تے، چوہدری خالد، میاں عمران قائم آ پترا ببر شیرا، ودھیا پرفارمنس کرے گا۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری عمر گجر صاحب ایئرلینڈ، جنہاں دیاں محبتاں، جنہاں دیاں پریتاں اج دے اس کبڈی کپ نال، اوہناں ولوں میرے واسطے پریتاں محبتاں۔ جناب چوہدری عمر گجر صاحب ایئرلینڈ، جناب چوہدری نانو گجر، مانا گجر صاحب، محبتاں دا شکریہ، اوہناں ولوں بے حد پریتاں۔ بائی جی، آپاں لقمان گجر ہن میرے گراؤنڈ کلیئر کرے، گجر سپورٹس کھدرانوالہ، ویل ڈن، زندہ باد۔ آپاں ہن کبڈی نال جڑاں گے کھیڈ میدان دے اندر۔ ایہہ بھائی عتیق، اک منڈا میرے کول بھیجیں۔ ایہہ استاد عباس دا پتر ایدھر آوے، استاد ایدھر آ پتر۔ صدقے، ٹھیک اے حیدر، اوکے۔ اودھر پوائنٹ والا، کاپی والا، پر ایتھے کتے ہونا۔ آ صدقے استاد عباس دا پتر حیدر جٹ اور میرے کبڈی دے کھیڈ میدان دے نال جڑے ہوئے لائیو، محبتاں دا شکریہ جناب میاں عمران صاحب، پاکستان آرمی، چک نمبر 138، اور نال نال جناب ٹیم کوچ چک نمبر 138 جناب چوہدری عثمان گجر، ویل ڈن، زندہ باد۔ کہ کچھ اونج وی راہواں اوکھیاں سن، کچھ دل وچ غماں دا طوق سی، کچھ ساڈے شہر دے لوک وی ظالم سن، کچھ سانوں مرن دا شوق وی سی۔ سو ودھیا مقابلہ میرے ویرو، چک نمبر 215 دا کبڈی کپ۔ میرے چیف آرگنائزر جناب چوہدری علی اکبر گجر صاحب چیئرمین، اوہناں دے نال نال جناب چوہدری علی اصغر گجر ایئرلینڈ، جناب چوہدری نبیل جٹ، میرا ویر ذیشان کمبوہ پنجاب پولیس، استاد شبیر صاحب، احسان شانہ کمبوہ پاکستان آرمی، عتیق کمبوہ، جنہاں دیاں بھرپور سانجھاں دے اس کبڈی کپ دے نال۔ اور میرا ویر بھولا گجر سترانالہ سعودیہ توں ساڈے نال نال لائیو، محبتاں دا شکریہ۔ جناب چوہدری بھولا گجر 470 سمندری، ایہہ انکھی پتر لاڈلا، تاں ایہہ دھرتی دا مان، اے شملہ پیو دی پگ دا، اے ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ، اے کلا وی وچ میدان جنگ دا چیویں ہووے لکھ۔ ایس سمیں ببر شیر حیدر ورگے گبھرو، میاں نعمان ورگے، پپو گجر ورگے، نبیل ورگے ببر شیر کھیڈ میدان دی زینت۔ اور میرے آفیشلاں دا اپرالا، جنہاں دیاں محبتاں جناب لالا تنویر صاحب، استاد شکیل صاحب، بھائی سعد صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور پورا ایہہ میڈیا دا کراں گے شکریہ ادا، کبڈی دا عشق بھائی عبدالرحمن گجر، جیہڑا اج 15 والے کپ نوں کینیڈا، انگلینڈ، جتھے جتھے پنجابی وسدے اوتھے تے لائیو کاسٹ کرے گا میرا ویر کبڈی دے عشق والے عبدالرحمن گجر۔ ورلڈ کبڈی ٹی وی، 4G news, HD T V, TSL 1 اور اوہناں دے نال نال 4G news, HD T V اور نواں لاہور سپورٹس۔ اک واری تاڑی مارو۔ ایہہ اج ساڈے لہندے پنجاب دی کبڈی پوری دنیا دے وچ پرسدھ کرنی ایہناں نے ویراں نے میڈیا دے راہیں۔ محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ بھائی جی، گراؤنڈ آپاں کلیئر کریے برائے مہربانی۔ اور وڈے میچ والے پلیئراں نوں دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم۔ بھائی کلیم اللہ جٹ، 205 وزیراں والا، محبتاں دا شکریہ۔ اور میرا ویر صابر، ٹیم کوچ چک نمبر 208، ویل ڈن، زندہ باد، ٹیم کوچ صوفی سخاوت کبڈی کلب۔ اور دوسری سائیڈ توں استاد شبیر، ٹیم کوچ چک نمبر 215، جیہدے وچ نبیل بندیشے ورگے، عاصم راجے ورگے، میاں مقدس ورگے، اویس کنگ ورگے گبھرو، وسیم بھالو ورگے، کلیم اللہ جٹ ورگے، لالے عثمان ورگے، اور دوسری سائیڈ توں کامی ورگے، نعمان صفدر ورگے، چاند ورگے ببر شیر بن گئے، سہیل جٹ ورگے ببر شیر، شہباز کالو ورگے ببر شیر، علی چوڑے ورگے ببر شیر بن گئے کھیڈ میدان دی زینت۔ آپاں کبڈی شروع کرائیے۔ بھائی شکیل، بھائی تنویر جی، آپاں کبڈی شروع کرائیے۔ بھائی ذیشان، گراؤنڈ میرے آپاں کلیئر کریے۔ لو جی، جیہڑا جیہڑا کبڈی نال پیار کردا، اک واری 15 پنڈ واسطے تاڑی مار دیو جے گراؤنڈ ودھیا لگا۔ جیہڑا جیہڑا پنجابی، اک واری تاڑی مارو۔ ایہہ پلیئراں نوں انرجی دا کم دیندی آ تاڑی۔ ایس سمیں سو ودھیا مقابلہ، چک نمبر 245 تلونڈی عتیق ورک کبڈی کلب مد مقابل راجہ خاور کبڈی کلب، چک نمبر 226۔ ایہہ کبڈی آپاں شروع کرائیے بھائی عتیق، بھائی شروج، کبڈی شروع کرائیے۔ ایہہ اج سمجھ لے کوچ صاحب، اک بنے انجینئر، اک بنے سپلائی۔ ایہہ دونے آرمی دے گبھرو، اک بنے عتیق ورک میرا ویر، team coach, engineer centre Asian style, دوسرے بنے سپلائی سینٹر دا شیر شروج جنجوعہ۔ پہلی کبڈی نال آغاز ہوئے گا کھیڈ میدان دے اندر۔ بھائی عتیق، اک منڈا اپنا ایتھے بھیج دے۔ بھائی عتیق ورک، اک منڈا ایتھے بھیجنا، ڈیلی گراؤنڈ جاندا، چاہے کوچ نوں میرے کول بھیج دے، کوچ نوں، کوچا ایتھے آ جا میرے کول، اپنے سیکنڈ کوچ۔ کوچا توں میرے کول آ جا، کوچا ایتھے آ جا۔ اور صدقے لقمان گجر، گجر سپورٹس اڈا کھدرانوالہ، جناب چوہدری علی اصغر گجر ایئرلینڈ، نومی گجر دیاں محبتاں، نوید جٹ دا پیار، عتیق کمبوہ، شان کمبوہ دیاں۔ پہلی کبڈی پنڈ 245 تلونڈی، اک کنی دے اُتے میاں، دوسری کنی دے اُتے گبھرو۔ ایس سمیں میں ویکھ رہیا او کیتا، ایس سمیں ٹچ کرن دی ٹرائی، آؤ لگا ای میاں منان، پر پہلا پوائنٹ عتیق ورک دی ٹیم دے حصے۔ ایدھروں پہلی کبڈی پائے گا گبھرو۔ بھائی پوائنٹ تاں لکھو بھائی لقمان، پوائنٹ کیہنے لکھنے؟ ایہہ پوائنٹ کیہنے لکھنے بھا جی؟ اک منٹ لالا جی، پوائنٹ بھا جی کاپی کدھر لے جا؟ ایتھے بھا جی آپاں پوائنٹ لکھنے، اک پوائنٹ لکھ دیو تلونڈی دا عتیق، اک پوائنٹ بھائی عتیق دی ٹیم دا لکھ دیو۔ عتیق، لو جی شروج، کی ناں ایس کبڈر دا؟ اک بنے 226۔ ایدھروں پائے گا کبڈی صدقے ایس سمیں کھیڈ میدان دے اندر 226 دی دھرتی، شروج جنجوعے کے کیتیاں محنتاں سامنے۔ اک کنی دے اُتے چھوٹا شکیلا جھارا جٹ، آؤ لگا ای اعظم جٹ، اشفاق جٹ دا ویر کردا ٹرائیاں اعظم جٹ۔ بلے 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 بلے، پر پوائنٹ ڈھلواں دے پت دا، پوائنٹ 226 دی دھرتی دے کھاتے۔ چل وی آ گیا استاد عباس پنجل دا پت حیدر جٹ کھیڈ میدان دے اندر۔ او سامنے کری تے رانا ہادی، دوسری کنی میاں منان۔ کیہڑا گبھرو کرے گا ٹرائی نال رانا علی شان۔ آؤ دیکھ لگا شروز جنڈوکے دا شاگرد کہ یاراں نے کل کڈھ کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک وجا کے تسلی والی جھنڈ مترو۔ ارا دے کھیلے ہتھ دا وی سرا ہتھ ہو گیا۔ چڑھ گئی شریراں والی کنڈ مترو، پوائنٹ میاں منان دا۔ ایس سمیں آ گیا پٹھاناں دا پت انیس خان پٹھان، پنڈ 226 کری تے۔ دیکھدے آں جھارا جٹ، اعظم جٹ، کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ چونہہ دے وچوں دیکھدے آں، ایہہ کری تے جھارا خطرناک جاپھی آؤ لگا اعظم جٹ، اشفاق جٹ تلونڈیاں دا ویر۔ اک بنے انیس خان، اک واری تاڑی مارو، اعظم تے انیس خان، بلے تاڑی، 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 بلے بلے۔ سامنے کھڑ کے حوصلہ کر کے، پوتریا سان سنگاں توں پھڑ کے، نمبر نہیں دینا، لے جا مترا اڑ کے۔ چل وی آ گیا فیر سعد جٹ۔ آؤ سامنے چار جاپھی دیکھدے آں، رانا ہادی نال میاں منان نال رانا علی شان تے پپو گجر۔ ہلے تک جاپھی نہیں جوائن کیتی۔ آؤ دیکھدے آں، 2 نمبر توں ہوئی اے ٹکر، پر دیکھدے آں ایس سمیں رانے شکیل دی وسل دسے گی پوائنٹ کیہڑے گبھرو دے حصے کہ امپائر دا فیصلہ ٹل ہووے گا، جیہدے ول اشارہ ہووے گا نمبر اوہدے ول ہووے گا۔ ایس سمیں پوائنٹ ریڈر دے کھاتے، چک نمبر 245 تلونڈی دے کھاتے، سعد جٹ دے کھاتے۔ اور میاں عمران جناب عثمان گجر 138 والے لیندے پئے چس۔ کبڈی دے عشق دے راہی آ گیا ریڈ پان واسطے ڈھلواں دا پت۔ ٹیک دھرتی مان متھا، کرتا حملہ۔ سامنے کری دے اتے جھارا جٹ، دیکھدے آں نال ایس سمیں علی تے اعظم جٹ، عتیق ورک دے چار چیلے۔ او کردا ٹرائیاں ذیشان جٹ، کہ توں کی جانے اڑیے جٹ کی ہوندا، ہاڑ جیٹھ the what کی ہوندا۔ تاڑی مارو، پوائنٹ عتیق ورک کبڈی کلب، چک نمبر 245 تلونڈی دے حصے۔ آ گیا استاد عباس پنج والے دا پت حیدر جٹ، سامنے رانا ہادی، پپو گجر، جاپھیاں دے وچ میاں منان۔ کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر؟ حیدر جٹ دا کیتا حملہ۔ آؤ لگا ای رانا ہادی، رانا ہادی پھڑدا گٹ، حیدر جٹ تے رانا۔ آ مارو تاڑی رانے ہادی دی، کہ کرے وچ میدان کمالاں۔ ہر پیو دی خواہش پتر میں رانے ہادی ورگا پالاں۔ اک انک ہور 226 دی دھرتی دے کھاتے۔ آ گیا فیر ریڈ پان واسطے گبھرو، پولے پولے سوچ سوچ کے پب دھردا رانا میری کھیڈ میدان دے اندر۔ آ سامنے جھارا جٹ، اعظم جٹ تیار بر تیار۔ آؤ لگا ای چھوٹا شکیلا، چھوٹا شکیلا تے میری، چھوٹا شکیلا تے میری، دھرتی چ اُبھردیاں ہوئیاں دھوڑاں، لگدے ہوئے زور کہ سماں بیتدا جاندا، زندگی گوتے کھاندی آ۔ اڑ گیا ٹوچن، ہن دھڑکن ودھدی جاندی آ۔ تاڑی مارو پنجابی، اوور کبڈی دی چس ساری آ۔ اور وڈیاں ٹیماں وی تیار رہو، اس توں بعد ہوئے گا 75 کلو بھار the final. فیر پائے گا کبڈی جٹاں دا پت، پنڈ 245 تلونڈی، سعد جٹ۔ اک کنی دے اتے مانے گجر دا ویر پپو گجر، دوسری کنی رانا علی شان، میاں منان، چار جاپھی راجا خابر کبڈی کلب دے۔ آؤ دیکھ لگا شروز جنڈوکے دا شاگرد، پنڈ 226، میاں، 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 میاں کردا ہے کمال، پھڑ لئی آ کھچ کہ متراں دا ڈھول چبارے کھڑکے۔ نمبر نہیں دینا، لے جا مترا اڑ کے۔ تاڑی مارو۔ آ پوائنٹ میاں منان دا۔ آ صدقے پلے، ایس ویلے گبھرو کمالاں کردا ہے، اک انک ہور اپنی ٹیم دے حصے جوڑدا ہے۔ آ گیا ریڈ پان واسطے فیر گبھرو کھیڈ میدان دے اندر۔ چار جاپھی مورے، اک کنی دے اتے چھوٹا شکیلا، دوسری کنی جھارا جٹ، نال اعظم جٹ۔ آؤ دیکھ، جٹ نے کیتا حملہ، کمانوں چھٹے تیر وانگوں ہک وجا جھارا جٹ۔ پاکستان آرمی کردا چکے جام۔ آ صدقے ذیشان، ایہہ اک پوائنٹ ہور اپنی ٹیم دے حصے جوڑیا۔ 245 تلونڈی۔ استاد شبیر جی، اپنی ٹیم ریڈی کرو۔ ایدھروں فیر اوہ سامنے وی کہندے پٹی والا گبھرو، اک بنے پپو، دوسری کنی رانا ہادی، نال علی شان۔ کیہڑا گبھرو کرے گا کمال، کیہڑا کرائے گا بلے؟ بہت لگے مانے گجر دا ویر، نانو گجر دا ویر، پپو گجر۔ بلے مارو تاڑی، پوائنٹ ریڈر the. Point S سمیں دیکھدے آں عتیق ورک دی ٹیم دے حصے۔ آ صدقے میرے ویر ذیشان دیاں محبتاں، استاد شبیر دا پیار، احسان کمبوہ دا پیار، نبی جٹ، حسیب گجر دیاں پریتاں۔ ایہہ کہندے انشاءاللہ ایہہ فائنل توں پہلاں عتیق کمبوہ نوں چوہدری علی اکبر گجر صاحب چیئرمین، چوہدری علی اکبر گجر، چوہدری علی اصغر گجر صاحب ایئرلینڈ، اوہناں ولوں نوید جٹ ولوں موٹرسائیکل دتا جانا۔ جھارا جٹ تے انیس خان، جٹ تے انیس خان، پٹھان تے پنجابی، پٹھان تے پنجابی، تاڑی مارو صدقے خان۔ آہ، ایہہ بڑی سیانی کہاوت اے، کنی شارٹ ٹائم دی قدر کیتی پٹھان نے۔ پوائنٹ the کیتا وادھا۔ ایدھروں فیر ملک صفدر جی، استاد عباس پنج والے دا پتر اے حیدر جٹ۔ ایہہ پنڈ چ کوڈی، پیراں چ کرنٹ۔ اوہ سامنے کہندے میاں منان، رانا ہادی۔ اوہ لگا ای میاں منان شروع چلوئے۔ اج منڈا ایس سمیں پورا لون دیندا اے۔ پوائنٹ the کیتا ودھ، تاڑی مارو یار میاں منان واسطے، صدقے میاں۔ ایہہ لکھاں دا اپنی ٹیم دے کھاتے جوڑیا کہ ککھ جو ہووے لکھ نہیں ویہندا، کر کے نیویں اکھ نہیں ویہندا۔ اج کل نمبر 1 ای ہو گئے او، اڈیاں چک چک ویکھن لوکی کہ میاں منان جی چن ای ہو گئے او۔ پوائنٹ میاں منان دا آ گیا۔ ریڈ پان واسطے فیر سگھیڑیاں دا پت سامنے اعظم، چھوٹا شکیلا، جھارا، آہ دیکھ ذیشان جٹ، ذیشان جٹ، جیہنوں پھڑدا کر دندا دے پٹ۔ آ مارو تاڑی جٹ دی، آیا عتیق ورک the Zeeshan جٹ۔ کتے مدمبل پلے دیاں گلاں، بلال جٹ دیاں گلاں، اشفاق جٹ دیاں گلاں۔ ایہہ پوائنٹ ذیشان جٹ دا۔ چل وی آ گیا بھاری بھرکم سریر۔ ایہہ ایس ویلے لہندے پنجاب دا چھوٹا گگی کھیڈ میدان دے اندر کہ گبھرو رکھن جدوں پیر تے دھرتی لیو۔ لگے پپو گجر، چوہدری نانو گجر، مانے گجر، غور کرنی۔ آ لگا ویر، اک بنے انا زور، اک بنے تجربہ۔ پپو گجر، پپو گجر، چوہدری نانو گجر جی، مانا گجر جی، غور کرنی۔ آ دیکھ ویر کمالاں کردا ہویا۔ آ تاڑی مارو، ایہہ پوائنٹ پپو گجر دا۔ صدقے چوہدری عمران مانے گجر دے ویر دا، نانو گجر دے ویر دا۔ آ گیا ریڈ پان واسطے فیر ایس سمیں جٹاں دا پت۔ سامنے چار چاپی، چھوٹا شکیلا، اعظم جٹ، جھارا جٹ، اوہ لگا شکیلا، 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 شکیلا کردا ٹرائیاں پر منڈا ہوا دے گھوڑے سوار، مرزے دی پگی بنیا اے جٹ۔ آ مارو تاڑی ریڈر دی، پوائنٹ 226 دا۔ استاد شبیر جی، اپنی ٹیم کیری آن کرو، انشاءاللہ وڈے میچ توں پہلوں عتیق کمبوہ دا موٹرسائیکل ستکار کیتا جانا۔ ٹائم آؤٹ لے گیا، ٹائم آؤٹ۔ ایہہ پوائنٹ وی آپاں شیئر کرنے، پوائنٹ بھا جی دسو۔ لو جی، 9 پوائنٹ اے شروز جنڈوئے دی ٹیم دے اور 8 پوائنٹ اے تلونڈی دے۔ اک واری تاڑی تے مارو پنجابیو، ودھیا میچ، پورے سنگ پھسے ہوئے آ کنڈیاں دے۔ اور جناب ذیشان کمبوہ صاحب پنجاب پولیس اور اوہناں دے نال نال میرا ویر احسان کمبوہ پاکستان آرمی، عتیق کمبوہ، محبتاں شکریہ جناب۔ ایہنوں بھائی صاحب فیر موٹرسائیکل دینی اوہنے۔ ایہہ عتیقے نوں مل رہیا بھائی۔ ایہہ چوہدری علی اکبر صاحب، چوہدری نوید صاحب، چوہدری گلزار کمبوہ اور جناب چوہدری شفیق کمبوہ، چوہدری حسیب گجر، چوہدری نوید جٹ ولوں موٹرسائیکل دتا جانا میرے ویرے نوں، عتیق کمبوہ، کبڈی سپر سٹار لالے عبیداللہ دا شاگرد۔ اور محبتاں شکریہ بھائی عامر سہیل صاحب فیصل آباد۔ لو جی، کسے ویر دی موٹرسائیکل دی چابی ساڈے کول آئی آ، لے سکدا۔ اور چوہدری عامر سہیل صاحب جنہاں ولوں 20 کلو بادام عتیق کمبوہ دتے جیہڑے۔ استاد گامی جی ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایہہ دادا چوہدری گلزار کمبوہ صاحب، 10 کلو گھیو اوہناں ولوں دتا جانا جناب چوہدری گلزار کمبوہ صاحب، اور نقد کیش دتا جانا صدقے تنویر پاکستان آرمی، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چوہدری عامر سہیل صاحب جنہاں ولوں 20 کلو بادام، چوہدری گلزار کمبوہ ولوں 10 کلو بادام اور موٹرسائیکل ستکار۔ کبڈی آپاں شروع کریے۔ یار بندے باہر آؤ، ایہہ بندے باہر آؤ۔ ایدھروں فیر جٹاں دا پتر آؤ سعد جٹ، پر کہندے اگیوں وی جاپھی۔ آؤ، آؤ، کیہڑا جاپھی لگا ای؟ 2 نمبر توں کیتا حملہ، جیویں شیر اپنے شکار تے حملہ کردا۔ آؤ جی، 215 ٹیم سٹیج the back side دے اُپر، چک نمبر 215۔ آؤ صدقے ببر شیرا، آ پوائنٹ the کیتا پٹھان دے پت نے۔ ایہہ بھائی جی، اگر کوئی ساؤنڈ والے بھائی، ساؤنڈ نوں کہیا، ایہہ پانی کوئی پلیئر استعمال نہ کرے، نہ کوئی لاوے یار، ایہہ پی سکدے تسیں۔ ایہہ 3 پوائنٹ دتے جانے نیں ٹیکنیکل کمیٹی ولوں۔ جیہنے بام لائی اوہ بندہ باہر بہہ کے سکون نال میچ دیکھے گا، انتظامیہ دا اعلان۔ ایہہ 215 دی ٹیم نلکے دے کول اپڑے، 215۔ گجر ڈی جے اچھی آواز مہیا کردا اے، محبتاں دا شکریہ۔ کھیڈ میدان دے اندر ایہہ 226 دی دھرتی، ایہہ راجے خابر دی اکیڈمی ولوں رانا مہری کھیڈ میدان دے اندر اک کنی دے اُتے اعظم جٹ، دوسری کنی چھوٹا شکیلا، ذیشان جٹ تے جارا جٹ۔ عتیق ورک دے چار جاپھی۔ آؤ لگا ای اعظم جٹ، اک بنے رانا مہری، کہ پھس گئی جان شکنجے اندر، جوں ویلنے دے وچ گنا۔ ہن رو نوں کہو رو محمد، روے تے تمنا۔ اک انک دا ہور کیتا وادھا اپنی ٹیم واسطے، لکھاں دے انک جوڑدا ہویا آ گیا ریڈ پان واسطے۔ ہیلو، سعد جٹ، اک کنی دے اُتے رانا ہاتھی، نال میاں منان، پپو گجر تے رانا علی شان۔ کیہڑے گبھرو نوں ہوئے گی ٹکر؟ آؤ دیکھ لگا ای مانے گجر دا، نانو گجر دا ویر، پپو گجر۔ بلے بلے مانا گجر جی، نانو گجر جی، غور کرنی، اسلام گجر دبئی والا لیندا پیا چس۔ اپنے ویر دے جپھے دی تاڑی مارو پپو گجر واسطے صدقے۔ بلے بلے آیا پپو گجر۔ آ پوائنٹ the کیتا وادھا راجے خابر دی کبڈی کلب واسطے۔ آ تھلے بیٹھو ٹوپی والے بھائی۔ ہیلو، نمبراں والے بھائی تھلے بیٹھو یار۔ اے یار، ایہہ نمبر بھا جی لکھو۔ بھا جی اودھر نمبراں والے ویرے اودھر دیکھ یار۔ نمبراں والے بھائی، تسیں کرسی تے بہت سکون نال، تہاڈے دوالے رش بہت ہو گیا میرے بھائی۔ بھائی نمبر پوائنٹ مین ویر، تسیں اپنی جگہ سکون نال بہہ جاؤ۔ آہ پوائنٹ لکھ لا نوید بھائی، ایہناں نوں کلھے نوں بہت سکون نال، اوہ وچاریاں نوں پریشان نہ کوئی بندہ کرے، مہربانی کرو ذرا، تہاڈا بہت شکریہ۔ ایہہ پوائنٹ بھا جی جاپھیاں دا کہ ریڈر دا ای؟ ایہہ جاپھیاں دا پوائنٹ، تلونڈی the point لکھ میرا ویر، پوائنٹ ول کوڈی تے نگاہ رکھ یار۔ دسو جی کیہدا پوائنٹ؟ پنڈ اور راشد پہلوان جی، ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، 15 دی ٹیم وی ہن گراؤنڈے آئے۔ یار، سٹیج ویرے کلیئر کر دیو، برائے مہربانی سٹیج میرا بھرا کلیئر کر دیو۔ ایہہ سٹیج ویرے کلیئر کر دیو۔ اور میرے چیف آرگنائزر جناب، ایہہ ریڈر دا جی، ایہہ ریڈر دا لکھنا جی 226 دا شروز، ایہہ تلونڈی the point کٹ دے بھا جی۔ ہیلو، ہیلو بھائی، ریڈر دا لکھنا 26 دا، ایہناں دا پوائنٹ کٹ دے بھائی، ساڈی وی سن لے یار۔ لکھ تا 26 دا۔ چل وی آ گیا کبڈی پان واسطے بھاری بھرکم شریر۔ اک دے اُتے میاں منان، دوسرا اوہ دیکھ لگا ای رانا علی شان۔ کردا ٹرائیاں اک بنے۔ ایس سمیں بھارا گبھرو پوائنٹ the کیتا وادھا۔ آ تلونڈی والا گگی اک انک ہور اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا۔ آ گیا ریڈ پان واسطے فیر ایس سمیں کھیڈ میدان دے اندر جٹاں دا پت۔ چار جاپھیاں تے کیتا حملہ، پنڈ 224 رپالا۔ عدنان جٹ کول کیتیاں محنتاں۔ اک کنی دے اُتے جھارا بھوجیاں والا، دوسری کنی شکیلا، عاجب جٹ تے ذیشان جٹ۔ آؤ دیکھ لگا ای پوائنٹ ریڈر دے کھاتے، جٹ دے کھاتے صدقے۔ آؤ دیکھ اک انک ہور 226 دی دھرتی دے کھاتے جوڑدا ہے۔ چل وی آ گیا ریڈ پان واسطے حیدر جٹ۔ اور بھولا گجر سعودیہ توں لائیو نال نال لیندا پیا چس۔ آ دیکھ لگا ای راجپوت، راجپوت، راجپوت رانا ہاتھی کردا ٹرائیاں، گٹ پھڑدا۔ ایس سمیں لگدے ہوئے زور، ہوندی ہوئی بلے بلے، مارو تاڑی۔ آیا شروز اڈوے دا ہاتھی، ہاتھی بلے۔ 25، 26، 27، 28، 29 اور 30 سیکنڈ دے دیاں گھڑی دیاں سوئیاں ٹک ٹک، پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہے رانا ہاتھی۔ کبڈی دے عشق دے راہیں پوری دنیا دے وچ 215 دا کبڈی کپ لائیو کاسٹ کیتا جا رہیا۔ ورلڈ کبڈی ٹی وی، 4G news, HD T V, نواں لاہور سپورٹس، DSL 1۔ آ گیا ریڈ پان واسطے انیس خان پٹھان، پنڈ 226۔ اک کنی دے اُتے چھوٹا شکیلا، دوسری کنی ذیشان جٹ، آ نال جھارا جٹ۔ آؤ دیکھ لگا ذیشان جٹ تے پٹھان۔ آ پوائنٹ ذیشان جٹ دا، چھوڑو، چھوڑو۔ ایہہ پوائنٹ رانے شکیل دی وسر کے ذیشان جٹ دا۔ ایہہ تلونڈی والے شیر نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ اور جنابے آ گیا ریڈ پان واسطے، آؤ، آؤ کردا حملہ، آؤ کہندے فیر کردا چکے جام، آؤ کمال کردا، مارو تاڑی جاپھی دی، بلے بلے لگدے زور، آؤ ماردا پٹاں تے تھاپیاں، اک انک دا ہور کیتا وادھا ایہہ پٹھاناں دے پت نے۔ آ گیا ریڈ پان واسطے گبھرو وچ میدانے، پنڈ 224 رپالا، عدنان جٹ دا شاگرد، چار جاپھیاں تے کیتا حملہ۔ اک کنی دے اُتے گوانڈھی پنڈ دا گبھرو۔ آؤ دیکھ لگا ذیشان جٹ، پنڈ 245 تلونڈی، دوسرے بنے وی جٹاں دا پت، ہوا دے گھوڑے سوار، بلے بلے، پوائنٹ the کیتا وادھا۔ کہ باپو اج توں ہے دارو میں چھڈی، تے مجھ کلے ہور بنھ دے، تینوں کھیڈ کے وکھاواں گا کبڈی۔ اگر پنجابیو چس آ رہی آ، تاڑی مارو۔ چوہدری علی اکبر صاحب، چیئرمین صاحب، چس آ رہی آ؟ چوہدری علی اصغر صاحب۔ ایہہ 15 دی ٹیم سٹیج دی بیک سائیڈ دے اُپر، اوہ لگا ای پپو گجر، پپو گجر، آ نانو گجر، مانے گجر دا ویر، تاڑی مارو۔ آ صدقیا گجرا۔ یار لائن توں میرے پچھے رہو۔ ایہہ رسی ویرے لائی آ، مہربانی ایہنوں چھڈو میرا بھرا۔ ایہہ ویرے 15 دی ٹیم نلکے کول پہنچے چھانے، ویرے ایہناں نوں نلکے کول لے جا۔ لو جی، پوائنٹ پپو گجر دا، مانے گجر، نانو گجر دے ویر دا۔ آ گیا ریڈ پان واسطے راجپوتاں دا پت اور رانا مہری کھیڈ میدان دے اندر۔ او سامنے جھارا، آؤ، او 2 نمبر توں کیتا حملہ، جیویں شیر اپنے شکار تے حملہ کردا۔ آ پوائنٹ the کیتا وادھا۔ ایدھر آ پپو گجر پترا، تیرے واسطے جان گے انعام۔ جناب چوہدری علی اکبر صاحب چیئرمین، پپو گجر پترا تیرا انعام آ، ایدھر آ۔ آؤ، آؤ، دو، تن، چار۔ آؤ، زاہد دی وسل کے پوائنٹ۔ ایدھر پپو پتر، ایہہ تیرے واسطے جائے گا انعام۔ صدقے راشد پہلوان جی، ویل ڈن، زندہ باد۔ ایہہ میرا ویر کشتر آ۔ آ صدقے راشد پہلوان صاحب آ گئے باہروں، ویل ڈن، زندہ باد، محبتاں، شکریہ۔ اور نال نال ایس سمیں فیر پائے گا کبڈی۔ لو جی، تاڑی مارو انیس خان۔ ایہہ تھوڑی جیہی کھچ محسوس کیتی اے شروز جڈوا، مان کردا نا گبھروآں دے اُتے۔ او سامنے کہندے جھارا، دوسری کنی ایس سمیں میں ویکھ رہیا عاجب جٹ، چھوٹا شکیلا تے ذیشان، کیہدے نال ہوئے گی ٹکر؟ آؤ دیکھ لگا ای ایس سمیں خطرناک جاپھی، چھوٹا شکیلا تے انیس خان۔ بلے عتیق ورک دا شکیلا، آؤ کہندے انیس خان، انیس خان، بلے بلے، مارو تاڑی۔ آیا۔ چھوٹا شکیلا کر تے چکے جام، کہ اوہدی میری گل ہو جاوے، کچھ طبیعت ول ہو جاوے، اوہنے ساڈا ہو ای جانا، اج ہو جاوے، کل ہو جاوے۔ میاں منان چک نمبر 138۔ آؤ دیکھ، میاں منان کردا ہے کمالاں، شہروز جنڈویے دا شاگرد۔ بلے بلے، چار ٹچ، چار جپھے، تاڑی تے بن جے۔ ادھر آ، ادھر آ میاں راشد پہلوان کول تینوں انعام لے کے دیواں۔ چودھری علی اکبر صاحب چیئرمین، جنہاں دیاں ماں، ادھر آ پتر، ادھر آ، ایہہ بعد چ پتر سٹائل مار۔ ادھروں انعام لے راشد پہلوان، ادھر سٹیج توں۔ ایہہ اور جناب راشد پہلوان صاحب دیاں محبتاں، اوہناں ولوں مایا چودھری علی اکبر صاحب چیئرمین، ویل ڈن، زندہ باد۔ لو جی، اگر کوڈی دی چس آئی اے، تاڑی مارو دوناں ٹیماں واسطے، عتیق ورک واسطے اور شہروز جنڈویے واسطے۔ ودھیا ساڈا۔ او صدقے، جھارا جٹ، ایہہ جھارا جٹ، ایہہ گوانڈھی پنڈ آ، کہندے کہ ایتھے کوئی کسے دا کردا نہیں، ایتھے کوئی کسے لئی مردا نہیں۔ اوہی ڈھاندا لینکاں نوں جیہڑا بھیتی ہوندا گھر دا نہیں۔ آیا بھوجیاں والا جٹ، پوائنٹ the کیتا وعدہ، آ گیا تلونڈی والا گگی کھیڈ میدان دے اندر۔ رانا تھلے پے جا، رانا ہاتھی پتر تھلے ہو جا۔ ایہہ ویسے بہنا وی، آؤ صدقے بلے کہ سپ دھی نوں لڑے، وس ماں نوں چڑھے، ٹچ کس نوں وے پھڑے کوئی۔ پوائنٹ the کیتا وعدہ، تلونڈی دی ٹیم واسطے لکھاں دے انک جوڑدا ہے گبھرو، اک انک دا ہور کیتا وعدہ۔ ادھروں آ گیا انیس خان، آ صدقیو خان۔ ادھروں فیر لگا ای جاپھی، تاڑی مارو، 15 دے منڈے نلکے گوپڑو، او صدقیو جٹا۔ ایہہ آ کہندے عتیق ورک، ایہہ منڈا کہندے یکا ثابت ہو رہیا، جھارا جٹ۔ آ کہندے آڑے پھسے، پوائنٹ نال جوڑدا اے، تاڑی مارو جٹ واسطے۔ پوائنٹ the کیتا وعدہ۔ چل وی، ادھروں وی جاپھی لگا ای، پر پوائنٹ کہندے اپنی دھرتی دے کھاتے، سعد جٹ تلونڈی دے کھاتے جوڑدا ہے گبھرو۔ لو جی، 18-18 پوائنٹ، میچ برابر۔ اک واری مارو تاڑی، 18-18 پوائنٹ، میچ برابر۔ بھائی اوہ کبڈی رانے بھیری دی۔ ایہہ شہروز جنڈویہ جی، 18-18 پوائنٹ برابر۔ عتیق ورک جی، اک توں اک ہے ودھ زہریلا، اک اک پوائنٹ واسطے وڈی جدوجہد۔ آ جب جھارا، چھوٹا شکیلا، آ دیکھ ڈبل ٹچ، 19-18، تاڑی مارو۔ چل وی آ گیا بھاری بھرکم سریر کہ گبھرو رکھن جدوں پیر تے دھرتی ہلدی، دھرتی ہلدی۔ ایہہ کھیڈ طاقتاں دی نالے وڈے دی۔ میاں منان، بلے، شہروز جنڈویے دا منان، او کردا کمال، مارو تاڑی۔ بلے، کہندے زور اپنی کہانی آپ رچدا۔ میاں تے گگی، میاں تے گگی، اس ویلے تاڑی ضرور ماراں گے۔ بلے، بلے، 19-19 پوائنٹ، میچ برابر۔ اگر پنجابیو انعام تے بندا، ادھر آ گگی، راشد پہلوان کول، علی اکبر چیئرمین کول، ادھر آ گگی پترا، ادھر آ ببر شیرا، بالکل نواں نکور کبڈی کھڈاری، 245 تلونڈی۔ ادھر ایہہ امپائر دی وی سن لے۔ گگی، اے پتر آ، گگی پتر ادھر آ، تیرا انعام آ ببر شیرا۔ ایہہ 19-19 پوائنٹ برابر اے جی۔ اگر پنجابیو کوڈی دی چس آئی اے، تاڑی مارو، 19-19 پوائنٹ، میچ برابر۔ ادھر آ گگی پترا، ادھر آ گگی۔ بھائی ٹھیک، ایہنوں بھیج دیو انعام لین۔ کوئی چیز کرا دئیے ایہنوں، رکشہ رکشہ۔ آ جا، بھج کے آ جا پتر۔ نس کے، تیری دوڑ ای مینوں لگدا بہت آ۔ بھائی دی بانہہ پھڑ کے آ جا، آ جا۔ ادھروں سٹیج توں راشد پہلوان کول جا، چودھری علی اکبر صاحب چیئرمین، محبتاں دا شکریہ۔ ایہہ راشد پہلوان جی، 5 منٹ بعد بندہ آیا، لا لو حساب۔ ایہہ انرجی اپنی ضائع کرن توں بنا۔ بھائی شانی گجر نویں سمندری والا، ٹیم گوپڑے نلکے دے کول۔ شانی گجر نویں سمندری والا، مہربانی، لالے تنویر دا شاگرد۔ ایہہ ٹیم گوپڑے۔ ایہہ مانی جٹ کھابر بٹ the شاگرد تے عاصم، ایہہ دونے ویرے نلکے گوپڑو کھابر بٹ they دونے شاگرد۔ مانی جٹ تے عاصم جٹ، برائے مہربانی نلکے گوپڑو۔ لو جی، ایدھروں پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر سعد جٹ۔ ایہہ 19-19 پوائنٹ، میچ برابر، اک واری مارو تاڑی۔ او سامنے کہندے میاں منان، کہندے جیہنے جپھیاں دا ہڑھ پا تا، اور نال کہندے رانا ہادی علی شان تے پپو گجر، ایہہ چارے جاپھی ٹاپ تے۔ ایہہ کیہڑا، آؤ دیکھ لگا ای پپو گجر، نانو گجر، اسلام گجر، مانے گجر دا ویر۔ پپو، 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 بلے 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 بلے۔ آ مارو تاڑی۔ چوہدری عمران گجر جی، چوہدری نانو گجر جی۔ آ کہندے ویرا بلے بلے کراندا ہویا۔ پوائنٹ the, ایدھر آ، ایدھر آ پپو، ایدھر آ، تیرے واسطے جان گے سٹیج توں انعام۔ جناب چوہدری علی اکبر صاحب چیئرمین، راشد پہلوان صاحب، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چوہدری لطیف گجر، ویل ڈن، زندہ باد۔ ایدھر وی جاپھی خطرناک، آ لگا جھارا جٹ، سنگ پھس گئے کنڈیاں دے۔ مترا بہہ جا، گوڈی لا کے ایدھر آ جٹا، توں وی سٹیج تے آ۔ 20-20 پوائنٹ، میچ برابر۔ آ گیا مہر گگی، میاں منان، رانا ہادی، کجھ کرنا پینا۔ بلے بلے، آ لگا ای راجپوت، اور رانے شانی دا بھنیواں۔ بلے بلے، ایدھر آ ہادی، 21-20، اک واری مارو تاڑی۔ ایس سمیں پوائنٹ the کیتا وادھا، 21 پوائنٹ توں 126 اور 20 پوائنٹ تلونڈی، اک واری مارو تاڑی۔ ایدھر آ ہادی پترا، انعام لے سٹیج توں۔ راشد صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری علی اکبر صاحب چیئرمین، محبتاں شکریہ۔ جناب چوہدری لطیف صاحب ولوں مایا دے گپھے 20، اک واری تاڑی۔ لقمان گجر چا ساری ہے، چوہدری علی اصغر گجر ایئرلینڈ توں، چوہدری نوما گجر ایئرلینڈ توں لائیو، کبڈی جٹاں دے پت دی، آئرلینڈ توں لائیو جناب چوہدری علی اصغر گجر۔ ایہہ چھوڑو، چھوڑو، چھوڑو۔ ایہہ 22 پوائنٹ ایس سمیں 226 اور 20 پوائنٹ تلونڈی، تاڑی مارو۔ 22-20۔ آؤ دیکھ جٹ کنولاں کردا ہے۔ پوائنٹ the کیتا وادھا۔ چل وی آ گیا، آ گیا منڈا فیر ریڈ پاؤن واسطے سعد جٹ۔ 20 پوائنٹ ایس سمیں 245 تلونڈی اور 22 پوائنٹ 226۔ اور دیکھدا نا جاپھیاں دے وچ ایس سمیں رانا علی شان، میاں منان، او صدقے کیتا کمال، پر پوائنٹ سعد جٹ دا۔ 21-22، اک واری مارو تاڑی۔ 21-22، کبڈی رانے ہادی دی، کبڈی پاؤ جی۔ لو جی، 21 پوائنٹ ایس سمیں 245 تلونڈی دے اور 22 پوائنٹ کہندے شہروز جنجوعے دی ٹیم دے، تاڑی مارو۔ فیر کبڈی انیس خان صدقے، انیس خان پٹھان، سامنے جھارا آجب جٹ۔ آ صدقے سلطان آف سمندری، شیر پنجاب، لالا عبیداللہ کمبوہ، بنے گا میرے کھیڈ میدان دی زینت۔ بلے آجب جٹ، انیس خان، اک بنے شہروز دا انیس خان۔ صدقے، صدقے اپیل کیتی پر لو جی، 22-22 پوائنٹ، میچ برابر، اک واری مارو تاڑی۔ صدقے 22-22 پوائنٹ، میچ برابر۔ اور صدقے سلطان آف سمندری، شیر پنجاب، لالا عبیداللہ کمبوہ، جیہدے استاد محترم استاد گامی وی ساڈے کول موجود، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ایہہ ہلے میچ پت برابر ہویا۔ ہاں جی، تاڑی مارو، ویل ڈن، زندہ باد۔ میرے کھیڈ میدان دی زینت بنے گا سلطان آف سمندری، شیر پنجاب، لالا عبیداللہ کمبوہ، ویل ڈن، زندہ باد۔ ہاں جی بھائی جی، شان چس آ رہی اے۔ ایہنوں کہندے آ 215 دا کبڈی کپ۔ لو جی، انشاءاللہ ایہہ جیہڑا وڈا میچ ہونا، ایہہ جیہڑیاں ٹیماں ترتیب دتیاں گئیاں 208 ولوں، کوچ صابر دی ٹیم ولوں، میں علی جوڑے ورگے گبھرو، وڈے مانے ورگے اور نال نال سہیلے جٹ ورگے، شہباز کالو ورگے ببر شیر اور نال نال رانے کاندھی ورگے، رانے چاند ورگے، نعمان صفدر ورگے، علیم گجر ورگے ہیرے ہون گے 208 ولوں۔ اور دوسری سائیڈ توں جیہڑی ٹیم ترتیب دتی گئی، کلیم اللہ جٹ، نبیل بندیشہ، صدقے وسیم بھالو پیر ملیا اور نال نال لالا عثمان، عاصم راجہ، میاں مقدس اور نال نال اویس کنگ عتیق کمبوہ کرے گا پرفارمنس۔ لو جی، میچ برابر آ۔ اک واری مارو تاڑی، سلطان آف سمندری، شیر پنجاب، لالا عبیداللہ کمبوہ بنے گا میرے کھیڈ میدان دی زینت۔ لو جی، دو دو کبڈیاں۔ آ جیہڑی کبڈی پہلی پینی بھا جی، 1.5 پوائنٹ لکھنا۔ دو دو کبڈیاں، 1.5 پوائنٹ لکھنا۔ لو جی، پہلی کبڈی، میچ نویں سرے توں سٹارٹ آ۔ عتیق کوچ جی، شہروز جنوਆ جی، ایہہ میچ نویں سرے توں ویرے سٹارٹ ہون لگا۔ شہروز جنوਆ جی، ایہہ میچ بھا جی نویں سرے توں سٹارٹ آ۔ ایہہ پہلا پوائنٹ 1.5 ہوئے گا۔ لو جی، ایدھروں پائے گا کبڈی فیر جٹاں دا پتر اور اپنی تشریف تے اپنی یقینی بناندا اے۔ سلطان آف سمندری، شیر پنجاب دے ناں دے نال نوازیا گیا ببر شیر لالا عبیداللہ کمبوہ کرے گا رلت، میرے کھیڈ میدان دی بنے گا زینت۔ آؤ دیکھ دانے جٹ، اگے وی کہندے اعظم جٹ، اشفاق جٹ دا بھرا، کہ ربا توپ توں مینوں دیویں، اک منشی تے اک پٹواری، ایہہ دونے کبڈی دے کھڈاری۔ مارو تاڑی، اعظم جٹ، جٹ، جٹ۔ ہاں، صدقے سلطان آف سمندری، شیر پنجاب، لالا عبیداللہ کمبوہ بنے گا میرے، کوئی نہیں، کوئی نہیں۔ ایہہ آؤ صدقے، ایہہ کوڈی دا، ایدھر آ جا پتر۔ ایہہ کوڈی دا حسن تکرار آ، تاڑی مارو یار جٹ واسطے صدقے۔ جدوں ایدھروں آ گیا فیر میاں منان، ایہہ پپو گجر۔ بھائی، ایہہ زیادتی کر رہیا۔ ہیلو بھائی پپو، بھائی ککو جی، زیادتی کر رہیا۔ چل وی پپو گجر، میاں منان، کچھ کرنا پینا۔ آؤ دیکھ گجر، نانو گجر، اسلام گجر، بلے بلے۔ راشد پہلوان صاحب دبئی والے، جنہاں دیاں پریتاں محبتاں ساڈے واسطے مایا، 500 روپیہ اپنے راشد پہلوان صاحب دبئی، ویل ڈن، زندہ باد، پنڈ 216، جلال آباد، محبتاں دا شکریہ۔ اور سلطان آف سمندری، شیر پنجاب، لالا عبیداللہ کمبوہ اپنی تشریف آوری بنائے گا یقینی۔ صدقے عتیق ورک دے جاپھی چھڑ گئے، صدقے چارج ہو گئے۔ بلے بلے، اڈنے سپ، شہد دا نک، شیر دا لک، کبوتر چینے پھڑنے سوکھے نہیں۔ آ چھوٹا شکیلا آیا، عتیق ورک دا شکیلا۔ لو جی، 23-25 پوائنٹ عتیق ورک دی ٹیم دے اور 22 پوائنٹ شہروز جنوے۔ تاڑی مارو۔ ایہہ میچ کہندے عتیق ورک ون کیتا، تاڑی مارو جی، مبارکباد تے مستحق، فائنل واسطے کوالیفائی کیتا عتیق ورک کبڈی کلب۔ اور میرے گراؤنڈ خالی کرو جی بھائی عتیق جی، آپاں ٹیماں ہن باہر لیائیے، گراؤنڈ خالی کرو۔ ایس سمیں میرے سٹیج دی زینت بن جا رہیا سلطان آف سمندری، شیر پنجاب، لالا عبیداللہ کمبوہ۔ جی۔ صدقے پپو گجر، ودھیا پرفارمنس کیتی۔ میاں منان ودھیا پرفارمنس، رانا ہادی، لیکن ہار جت گراؤنڈ دا حصہ، میچ ودھیا ہے۔ شہروز جنڈوا جی، بڑی ودھیا سائیڈ کھیڈی۔ لو جی، مارو تاڑی ایس سمیں۔ اک واری تاڑی مارو، سلطان آف سمندری، شیر پنجاب، لالا عبیداللہ کمبوہ۔ انٹرنیشنل کبڈی کھڈاری، صدقے چک نمبر 42 پرانا لوبوکی۔ ایس سمیں میرے کھیڈ میدان دی زینت، دنیا کبڈی دا سلطان، دنیا کبڈی the record holder, لالا عبیداللہ کمبوہ۔ ویل ڈن، زندہ باد، صدقے ست بسم اللہ، جی آیاں نوں لالا عبیداللہ جی، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں میری انتظامیہ کمیٹی ڈھولاں دی تھاپ دے اتے میرے کھیڈ میدان دی زینت، سر اک واری تاڑی تے مارو۔ ایہہ اوہ واحد پلیئر اے جیہنے نو ورلڈ کپ کھیڈے، دنیا کبڈی the record holder, عتیق کمبوہ دے استاد محترم لالا عبیداللہ کمبوہ۔ ہاں، صدقے، صدقے چک نمبر 42، پرانے لوبوکی دی دھرتی، سلطان آف سمندری، شیر پنجاب لالا عبیداللہ، صدقے راجہ وسیم، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں آ صدقے راجہ وسیم۔ ویل ڈن، زندہ باد۔ سلطان آف سمندری، شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ اور نال نال راجہ وسیم صاحب دا سواگت کیتا جا رہیا۔ ویل ڈن، زندہ باد۔ ویل ڈن جی، زندہ باد۔ ایس سمیں میرے چیف گیسٹ، میرے سٹیج دی زینت، سلطان آف سمندری، شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ اور راجہ وسیم میرا ویر نال نال، ویل ڈن، زندہ باد۔ اپنی تشریف آوری یقینی بنایا۔ جیہدے گرو وی ایتھے موجود آ، استاد گامی، ویل ڈن، زندہ باد۔ سلطان آف سمندری، شیر پنجاب لالے عبیداللہ دے استاد محترم استاد گامی جی، ویل ڈن، زندہ باد۔ تہاڈا شیر، میرے سٹیج دی زینت۔ لؤ جی، جیہڑا جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اگے وجدا ڈھول۔ جیہڑا ویر کبڈی نال پیار کردا، اک واری لالے عبیداللہ واسطے تاڑی مارو صدقے۔ ایہہ واحد پہلا پلیئر آ، 40 سال توں پلیئر باہر جا رہیا آ۔ سب توں پہلا پلیئر پاکستان دے وچوں ایہہ امریکہ گیا، نو ورلڈ کپ کھیڈے اور پاکستان دا سدا ہی شملہ اچا کیتا۔ اک واری تاڑی مارو، سلطان آف سمندری، شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ۔ راجہ وسیم جی ویلکم، بھولا گجر سعودیہ توں لائیو، نال نال وفادار شاگرد لالے عبیداللہ بھولا گجر سعودیہ توں نال نال۔ جی۔ لالا ساڈیاں تاراں چھڈ دیو، مہربانی۔ لؤ جی لالا جی، اجازتاں جی۔ جی۔ عتیق ویرے باہر جا۔ جی لالا جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اور تیری اوٹ پناہ خدایا، ہور نہیں کجھ وی سجھدا۔ تے جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ اور میں بندہ کس جوگا مولا، کرم نیں سارے تیرے، ککھاں وانگر رل گئے ایتھے کئی جماعتی میرے۔ تے بن شرطوں توں جنہوں چاہویں، جنا مرضی دیویں، ساون دے وچ توں سکیاں رکھیں، اسو وچ بھیوویں۔ تے پاگل نیں اوہ جیہڑے دھوناں اچیاں کر کر پھردے، موت جدوں آ جاوے، پکے بیراں وانگر کردے، تے اک توں اک ودھ سورما ایس دھرتی تے آیا۔ نہ کسے دی ہے نشانی، نہ کسے دا سایہ، تے نیویاں ہو کے، نیویں پا کے پورے کرو دیہاڑے، مٹی دے وچ رل جانے نیں کی تگڑے کی ماڑے، مٹی دے وچ رل جانے نیں کی تگڑے کی ماڑے۔ تے شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہندا، بھئی سب اپنے مسئلے میں حل کرنا چاہندا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے، منگو جے تھوڑا اوہ دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتہ اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ منگو جے تھوڑا اوہ دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتہ اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ اور بے بسم اللہ، اسم اللہ دا، تے ایہہ وی گہنا بھارا ہو۔ حدوں بے حد درود نبی تے، جس دا ایہہ کل پسارا ہو۔ اور نال شفاعت سرور عالم، چھٹسی عالم سارا ہو۔ میں قربان تنہاں توں باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ میں قربان تنہاں توں باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ اور شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اور انتہائی شکریے دے نال سلام پیش کردے آں چک نمبر 215 گاہبے، تحصیل سمندری دے اس چک نوں کہ جنہاں نے عید الاضحیٰ وڈی دے موقع تے پنجابیاں دی من پسند کھیڈ، پنجابیاں دی دلربا کھیڈ، پنجابیاں دی محبوب ترین کھیڈ کبڈی دا اک انٹرنیشنل کبڈی میلہ دتا ترتیب۔ سارے پنڈ واسیاں دا بہت بہت شکریہ کہ انٹرنیشنل کبڈی کھڈاری اج میدان چ کرن گے پرفارم۔ اتحاد کبڈی کلب چک نمبر 215 اور 208 صابر پاکستان ایئر فورس، وڈی ٹکر، سانھاں دا پڑ۔ اور بہت بہت شکریہ ادا کراں گے علاقے دا مان۔ لائیو کی ریپیٹ ڈسٹرب کردا۔ جی، علاقے دا مان، علاقے دی پگ، چوہدری علی اصغر گجر چیئرمین صاحب، جنہاں نے اپنے ویراں، اپنے بھراواں نوں ماریا تھاپڑا اور اک کبڈی دا میگا ایونٹ دا ترتیب اور فائنل مقابلہ 70 کلو بھار دا۔ پہلاں ہوئے گا 70 کلو بھار the final مقابلہ۔ استاد شبیر احمد، 215 دے شہزادے طلحہ کمبوہ لے کے اتردا پیا میدان دے وچ حمزہ، صدقے بلے بلے کراؤن واسطے منڈا حسیب گجر، چڑھدی کلا دا منڈا عاصم جٹ، بلے بلے شانی گجر سمندری والا، بلے اوہدے مگر مگر خاور بٹ the چھندا، مانی جٹ، رب رب۔ بھائی جی، بندے گراؤنڈ چ کاہنوں کھلو گئے نیں بڑے؟ بھائی، نظر نہیں منڈیا، ناراض نہ ہویو بھا جی، غصہ نہ کریو، میلہ تہاڈا ہی آ، تھوڑا جیہا تعاون کریو، میرے نال سواد آئے گا انشاءاللہ۔ اور دوستاں دے اگے اک درخواستاں بھریا اعلان اے کہ اپنے اپنے موٹر سائیکل ذرا سانبھ کے فیر رکھیا جے کول، جاں کوئی جیہڑی جگہ پراپر بنی اوتھے کھڑیا کریا جے، کوئی ایہو جیہا مسئلہ نہ بنے کہ کسے نوں پریشانی دا سامان نہ بنے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اسی اور تھوڑی دیر تک ساڈے معزز مہمان، علاقے دا منیا پرمنیا سیاستدان چوہدری مظہر علی گل، سابق تحصیل ناظم، سابق ممبر صوبائی اسمبلی، انہاں دے نور چشم چوہدری خالد محمود گل، چوہدری خالد محمود گل، چوہدری عارف محمود گل دے ویر، امیدوار برائے قومی اسمبلی، ساڈی سٹیج دی بن گئے رونق۔ ایہناں دے نال نال علاقے دا مان، منیا پرمنیا نام، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، پخیر راغلے، چوہدری علی اکبر گجر، چیئرمین صاحب چک نمبر 215، علاقے دا منیا پرمنیا سیاسی نام چوہدری علی اکبر گجر صاحب، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور ساڈی سٹیج دی بن کے رونق چوہدری قیصر گجر صاحب، چوہدری قیصر گجر سابق تحصیلدار چک نمبر 217۔ اور بہت بہت شکریہ ادا کراں گے ایہناں متراں دا جیہڑے آئرلینڈ بہہ کے اس پنڈ نال، اپنی مٹی نال کردے پئے محبت۔ چوہدری علی اصغر گجر آف آئرلینڈ، بہت بہت شکریہ۔ نوید جٹ بھرا دی محبت دا شکریہ۔ اور ذیشان کمبوہ، پنجاب پولیس، اس میلے نوں سجاؤن دے وچ جس ویر نے پورا اڈیاں چک کے زور ماریا، ذیشان کمبوہ ویر، بہت بہت شکریہ۔ نوید جٹ بھرا، بہت شکریہ۔ چوہدری علی اصغر گجر صاحب، آئرلینڈ بیٹھے ہوئے متر، سمندروں پار بیٹھا ہویا متر، دنیا دے دوجے کنڈے تے، اوتھوں لائیو نال نال چوہدری علی اصغر گجر جی، بہت شکریہ۔ چوہدری عمر گجر جی، چوہدری غفران گجر جی، بہت بہت تھینکس۔ چوہدری غفران میرے بھرا دا بہت بہت شکریہ، بہت مہربانی۔ سٹیج دے اپر راشد پہلوان جی، بہت شکریہ۔ چوہدری لطیف گجر جی، بہت شکریہ۔ چوہدری علی اکبر گجر صاحب، بہت شکریہ۔ اور سٹیج دے اپر کبڈی the king, kabaddi دا سلطان بولیا گیا منڈے دا نام، شیر پنجاب بولیا گیا منڈے دا نام، سمندری دا مان بولیا گیا منڈے دا نام، لالا عبیداللہ کمبوہ۔ کینیڈا گیا تے دھوڑاں پٹیاں، 2011-12 انگلینڈ گیا، انج دی تاریخ لکھ کے آیا کہ لہندا تے لہندا، چڑھدا تے چڑھدا تے پوری دنیا دے پنجابیاں نے اس منڈے نوں دتی داد، اس منڈے نوں ودھایا حوصلہ۔ لالا عبیداللہ کمبوہ، سمندری دا مان، پاکستان دے سبز ہلالی پرچم دا مان، اج میلے دی بنیا رونق۔ ست بسم اللہ لالا عبیداللہ کمبوہ جی، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، پخیر راغلے، زندہ باد۔ محمد عتیق ورک تلونڈی کبڈی کلب آئے میدان چ، بہت شکریہ۔ اوڈو صاحب۔ کوڈو۔ لالا جی، اک واری فیر جی آیاں نوں، خوش آمدید۔ کہ تسیں آئے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاں دل پیا بھنگڑے پاؤندا اے، ہن ڈھول خوشی دے وج گئے نیں۔ آؤ جی، تلونڈی دی ٹیم آ جے گراؤنڈ دے وچ، بہت شکریہ۔ تلونڈی دی ٹیم، ذیشان کمبوہ بھرا، تلونڈی دی ٹیم گراؤنڈ۔ عتیق ورک ویر۔ لالا عبیداللہ کمبوہ سٹیج دے اپر اور چوہدری نور حسن کمبوہ صاحب، ساڈے بزرگ، ساڈے بھائی، اچیچے طور تے لالے دا مان کردے پئے نیں۔ 215 والے چوہدری نور حسن کمبوہ صاحب، بہت بہت شکریہ میرے بزرگاں دا، میرے بھائی دا کہ لالے عبیداللہ کمبوہ نال محبت سانجھی کیتی جا رہی آ۔ ایدھرلے بنے عتیق ورک دے شہزادے، اک واری فیر تلونڈی والے چیتے۔ فائنل مقابلہ، 70 کلو بھار، تیل بام گریس بالکل پابندی۔ لگے گا پتہ اس توں بعد فیر دنیا دے سٹار، فیر اس توں بعد کلیم اللہ جٹ اترے گا میدان دے وچ، میاں مقدس آئے گا میدان دے وچ، وسیم بھالو جٹ، کینیڈا دھوڑاں پٹن والا منڈا، انٹرنیشنل کبڈی کھڈاری آئے گا میدان دے وچ۔ دوجے بنے رانا کامی اترے گا، علیم گجر اترے گا، رانا چاند اترے گا، کاشی بلوچ اترے گا۔ اس توں بعد فیر چوہدری علی اکبر گجر صاحب، چنگیاڑے نکلن گے۔ اس توں بعد میلے دی بلے بلے ہوئے گی۔ 215 دی دھرتی تے دنیا دے سٹار ہون گے اکٹھے۔ مقابلہ ہے وی بہت تگڑا۔ چڑھدی کلا دے شیر بالکل تیار بر تیار۔ زندہ باد جی، راجشانی گجر، سمندری والا شیر، لالے عبیداللہ کمبوہ دا شاگرد، میدان دے وچ کھیڈ وکھاؤن واسطے تیار بر تیار۔ اودھروں عبداللہ، رانا عبداللہ کہندا سمندری والا، شانی گجر دے جپھیاں تے ورن گئے انعام۔ صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ صدقے فیصل ملک ببر شیر، بابے جانے دا شاگرد، مانی جٹ ورگے، عاصم ورگے، حسیب گجر ورگے، علی حسن ورگے، جھارے جٹ ورگے ببر شیر۔ کھیڈ میدان دی زینت چک نمبر 245 تلونڈی، مد مقابل چک نمبر 215 بھائی زمان ماڑی جی، ویلکم، ست بسم اللہ جی، زمان ماڑی میرا ویر، پاکستان آرمی، ویل ڈن، زندہ باد۔ اور نال نال میرا ویر علی چوڑا، عتیق ورک دا شاگرد۔ بھائی صابر، اپنی ٹیم آپاں ہن ٹائٹ رکھنی۔ بھائی صابر ٹیم کوچ چک نمبر 208 صوفی سخاوت کبڈی کلب۔ چودھری علی اکبر گجر، چیئرمین ولوں اچیچے طور تے اس میلے دے روح رواں، جنہاں نے اپنے چھوٹے ویراں دی کنڈ تے پورا ماریا تھاپڑا۔ جناب ولوں اچیچے طور تے 1000 روپے دا مان، محبت، پیار، بہت بہت شکریہ۔ چودھری علی اکبر گجر صاحب، بہت شکریہ۔ جوانی تے چیتے آؤندی اے گبھرو ویکھ کے۔ راشد بھولا پہلوان جی، ویلا تے چیتے آؤندا گبھرواں نوں ویکھ ویکھ کے۔ پر زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کبڈی دا مقابلہ، پر ہن پینیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے۔ تے ویکھے گا زمانہ سارا کھڑ کھڑ کے، تے سانھاں والے بھیڑاں وچوں بھیڑ ہون گے، تے شیر ہن پہاڑاں نال متھے لاؤن گے۔ تے ددھ مکھناں دی پلی جوانی، چنگ چنگ مجھاں بوریاں، آ گئی ڈولیاں پٹاں دے وچ جان مترو۔ ہن ویکھدے آں کیہڑا جتو گا کبڈی دا میدان مترو۔ 215 والا کبڈی کپ، پہلاں 70 کلو the final, اس توں بعد دنیا دے وڈے مل اترن گے میدان دے وچ۔ اور چودھری نور حسن کمبوہ، 215 والے شہزادے ولوں، میرے بھائیاں ولوں اچیچے طور تے میرے واسطے 1000 روپے دا مان۔ بہت بہت شکریہ چودھری نور حسن کمبوہ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ شروع کریے کبڈی دا مقابلہ۔ جیہڑے پراں دو بندے کھڑے آ، گراؤنڈ چوں باہر جانا پینا۔ عتیق ویرے، اس بھائی نوں کہنا پینا ذرا گراؤنڈ چوں باہر جان لگ کے، جیہڑے تہاڈے بندے کھڑے نیں۔ بہت مہربانی، سو thanks, زندہ باد جی، بہت بہت مہربانی۔ لؤ جی، گراؤنڈ ویرے آپاں کلیئر کریے، صرف اک اک کوچ گراؤنڈ دے وچ رہ سکدا، صرف اک اک کوچ۔ اودھروں لائیو نظارے کردے پئے ساڈے متر چودھری علی اصغر گجر، آئرلینڈ بہہ کے اپنے پنڈ دی مٹی نال محبت کردا پیا، اپنے پنڈ نال پیار کردا پیا، محبت کیتی سانجھی۔ چودھری علی اصغر گجر آئرلینڈ۔ پر کہندے چودھری علی اکبر صاحب، مٹی چنگی، تھاواں چنگیاں، پنڈ میرے دیاں راہواں چنگیاں، تے تیرے ایئر کنڈیشن نالوں بوہڑ میرے دیاں چھاواں چنگیاں، تے سونے اتے ہین سہاگا، صورت نال اداواں چنگیاں، تے دیس پنجاب دی گل ہے مترا، رب وانگر نیں ماواں چنگیاں۔ مٹی چنگی، تھاواں چنگیاں، پنڈ میرے دیاں راہواں چنگیاں۔ پہلی کبڈی پاؤن واسطے منڈا تیار بر تیار، پہلی ریڈ کرن واسطے منڈا تیار بر تیار۔ فیصل ملک، اڈا چک 465، سمندری فیصل آباد روڈ، پہلی ریڈ کرن واسطے تیار بر تیار۔ لالا تنویر کمبوہ چیف ریفری، شکیل بھرا فیلڈ ریفری، دوجے بنے ویرا زاہد ویر۔ یارا تاراں لگے، منڈا لگ گیا، مہربانی جوڑ ننگا، مہربانی الیکٹریشن ویر اوتھے پہنچے یار۔ نوید بھرا کہندے اعظم جٹ وی۔ بھا جی، تاراں شارٹ آ بھائی صاحب ادھر۔ لؤ جی، انتظامیہ ولوں اعلان ہے کہ اپنے موٹر سائیکل دا ہر ویر آپوں ذمہ دار ہے، انتظامیہ کوئی ذمہ دار نہیں ہیگی۔ آہ تلونڈی جیہڑے منڈے کھڑے آ نا، جیہڑے کھڑے نیں ریزرو پلیئر، بہہ جان۔ استاد شبیر نوں کہہ دیو بہہ جاؤ۔ فیر پچھوں گراؤنڈ خراب ہوندا۔ پوائنٹ مین میرے کول آ جے، نمبر لکھن والا میرے لاگے آ جے، نمبر لکھن والا بھرا میرے لاگے آ جے۔ بھائی جی، ایہہ تار نوں ارتھ لگا وا، تار نوں فٹ فٹ پچھانہہ ہو جیو۔ مہربانی اے، تار نوں ارتھ لگا اے، وڈی عید دا موسم آ تے مہربانی کریو، تار توں پچھانہہ رہیو۔ اعظم ویر جتھے وی اعلان سندا گراؤنڈ چ آ جے، بہت شکریہ۔ ذیشان کمبوہ، پنجاب پولیس، نوید جٹ، تہاڈی محنت نوں سلام آ۔ استاد شبیر صاحب زندہ باد۔ ادھر چودھری علی اکبر گجر چیئرمین، علاقے دا مان۔ اور میرا ویر شان بائی جی ویلکم، ست بسم اللہ بائی جی، سٹیج the back side توں شان میرا ویر، چک نمبر 221 ننگلی، شان بڈھا جی ویلکم۔ لؤ جی، کبڈی نال آپاں جڑاں گے کھیڈ میدان دے نال۔ اور اج عتیق کمبوہ ویر دا، آ شہزادے دا 125 نال سنمان وی آ۔ اج 10 کلو گھیو نال وی سنمان ہونا تے 20 سیر بداماں نال وی سنمان ہونا وا عتیق کمبوہ دا۔ لالا عبیداللہ کمبوہ وی مان کردا پتراں تے۔ صدقے ادھروں لالے تنویر کمبوہ دی وسل، کبڈی دا آغاز ہون لگا۔ اج پہلی بھائی دی ریڈ کرن واسطے۔ اگر پنجابی او پتراں والے او، ایہناں پتراں دی تاڑی ماریو، وڈی عید دا موسم اے، اک واری مارو تاڑی۔ چل بھئی فیصل ملک بھائی جی ریڈ کردا پیا، لچکدار جثہ منڈے دا، جاپھی چار، چارے ای تیار بر تیار۔ عتیق ورک دا تھاپڑا، اوہ نکل کے لگا منڈا۔ اک واری فیر، اک واری فیر اعظم جٹ، جٹاں دا پت، اوہ فیصل ملک بھائی دی ریڈ، پر نال بگانے گھلنا۔ بندہ ہووے دلیر جیہا تے کوڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ یارا جھارا جٹ بھوجیاں والے ویرے گراؤنڈاں وچ جھارا۔ ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر چار جاپھی موہرے۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر۔ آؤ دیکھ لگا شانی گجر لالے تنویر دا شاگرد۔ بلے بلے، پر سعد جٹ پوائنٹ the کیتا وادھا۔ بھا جی، میچ ڈسٹرب ہو رہیا، لائٹاں دے پولاں چ تھوڑا کرنٹ جو، ایہناں نوں ہتھ نہ لا لیو کتے۔ لائٹاں دے پولاں توں پچھانہہ رہ جائے، اسیں اعلان کرتا وا، بعد چ نہ کوئی گل ایہو جیہی مسئلہ بنے۔ چل بھئی کبڈی پاؤن واسطے اک واری فیر خاور بٹ 208، ناں منڈے دا مانی جٹ۔ او جاندے ای، او جاندے ای چھوٹا شکیلا چمبڑ گیا، چمبڑ گیا، چمبڑ گیا، پھڑ گیا چیمہ ٹائم the ڈنڈا، پھڑ گیا، پھڑ گیا، تاڑی وجے گی، للکارے گا۔ بلے، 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 نمبر چھوٹے شکیلے دا۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر پاسے پنج والے دا شیر حیدر اک واری فیر میدان دے وچ۔ حیدر دی پئی ہوئی کبڈی اک واری دے تے طلحہ، حمزہ، عاصم، آؤ لگا ای 215، استاد شبیر دا شاگرد۔ بلے، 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 بلے۔ آ مارو تاڑی طلحہ واسطے۔ او کرتے چکے جام۔ لالا عبیداللہ جی غور کرنی۔ ایس ویلے لیندا پیا چس جناب چودھری علی اکبر گجر صاحب، چیئرمین محبت۔ ایدھر آ، ایدھر آ۔ چودھری علی اکبر کوا تیرے واسطے راشد پہلوان ولوں جان گے انعام، محبتاں دا شکریہ۔ اسے پنڈ دا سلاگ ثبوت اعظم۔ ایدھروں جناب چودھری نور حسین کمبوہ صاحب ولوں وی۔ آ چودھری نور حسین کمبوہ انعامات دیاں کردے پئے بارشاں، 500 روپیہ چیچا طور تے اس گبھرو بچے دا انعام۔ ایدھر آ شہزادیا جاپھیا، تیرا انعام۔ اودھروں پے گئی کبڈی فیصل ملک، فیصل ملک، یارا، یارا جٹ، فیصل ملک او دھر لیا، سواری کڈھ گیا کہ چپ کڈھ کے، کل کڈھ کے، کیتی ٹھوک کے تسلی والی جھنڈ مترا۔ راجے کھیلے، ات دا وی سرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترا، کنڈ مترا۔ ایدھر آ جاپھیا، ایدھر آ، تیرے واسطے چودھری نور حسن کمبوہ، 500 تیرا مان۔ جاریا پترا ایدھر آ، تیرے واسطے چیچا 500 روپیہ۔ کبڈی کون پائے گا اگلی؟ 215 والا میلہ، وڈی عید، قربانی دی عید دا دوجا دیہاڑا، تحصیل سمندری، استاد شبیر، اودھر عتیق ورک۔ کبڈی ٹورو، کبڈی ٹورو، کبڈی ٹورو۔ ذیشان کمبوہ، پنجاب پولیس، اس ویر دا پیار، اس ویر دی محبت صدقے، صدقے، صدقے۔ اور شانہ کمبوہ میرا ویر پاکستان آرمی اور میرے سٹیج دے وی آئی پی گلدستے دے وچ کیتا اضافہ۔ سلطان آف سمندری، شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ، جناب چودھری لطیف گجر صاحب، چودھری علی اکبر گجر صاحب چیئرمین، جناب چودھری نور حسین صاحب ویلڈن زندہ باد، راجہ وسیم صاحب محبتاں دا شکریہ۔ لالا جی، پہلا پوائنٹ 1.5 پوائنٹ آ بھلا؟ لالا تنویر صاحب، لالا تنویر کمبوہ، پہلا نمبر 1.5 آ کہ انج ای چلن ڈئے آ؟ لو جی، ایس ٹائم 2.5 نمبر نیں 215 دے تے عتیق ورک تلونڈی دے نمبر نیں 3۔ ادھے نمبر دا فرق اے۔ کبڈی پاؤن واسطے منڈا، چل پئے منڈا، جٹاں دا ناں ہے سعد علی، سعد جٹ دی ریڈ۔ اک کنی تے رانا شانی، دوجی کنی تے منڈا ویہندے پئے آں عاصم جٹ، شانی گجر۔ ویکھنا، ویکھنا، او منڈا کوشش کردا پیا پر نمبر سعد جٹ دا، نمبر عتیق ورک تلونڈی دا۔ کبڈی پاؤن واسطے گبھرو اک واری فیر، چل پئے نوجوانا۔ مانی جٹ کھیڈ میدان دے اندر، پنڈ 208۔ آؤ سامنے اعظم، چھوٹا شکیلا۔ آؤ دے دیا خاور بٹ the چیلا، استاد شبیر دی ٹیم ولوں کردا نمائندگی۔ پنڈ 208۔ آ مارو تاڑی جٹ دی۔ اک انک دا ہور کیتا وادھا۔ اپنی دھرتی واسطے آ گیا ریڈ پان واسطے گبھرو۔ اک دے اتے آ سمدھو تھری گنی شانی گجر، طلحہ کمبوہ، رانا کدھر اوہ لگا ای شانی گجر، لالے تنویر دا شاگرد۔ اک بنے دیکھدے آں ایس سمیں تیز طرار ریڈر، اک بنے خطرناک جاپھی چوہدری نور حسین جی۔ غور کرنی، پوائنٹ ریڈر دا۔ پر عبداللہ جٹ بھرا وی سمندری والا کہندا سی کہ شانی گجر دے جپھیاں تے انعام بھرنے آ۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر چل پئی فیصل ملک، 465 منڈے دا پنڈ آ۔ لس لس کردی جوانی، اک واری فیر جھارے دی کوشش، جھارا فیصل۔ نا نا، کیا کرتے ہو؟ ہر روز تو آپ مجھے نہ پکڑ سکتے۔ صدقے، نمبر ریڈر the, number کبڈر دا۔ چوہدری علی اکبر گجر، چوہدری نور حسن کمبوہ، لطف سواد میلہ، چوہدری لطیف گجر صاحب میلے دا لیو سواد۔ نوید جٹ بھرا پبا بھار، کوڈی کوڈی کردا پیا منڈا حیدر جٹ۔ او گٹ پھڑی اک واری فیر عاصم جٹ نے گٹ پھڑیا۔ دوویں جٹاں دے پتر۔ تھلے بنے خاور بٹ the چھندا۔ آ ویکھ لا، آ ویکھ لا، آ ویکھ لا، عاصم جٹ، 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 جٹ۔ میں جدھر وی دیساں، مینوں جٹ دسدا اے، جٹ دسدا اے، جٹ دسدا اے۔ جاپھیا ایدھر آ، ایدھر آ سٹیج تے۔ چوہدری لطیف، چوہدری نور حسین کمبوہ، تیرے واسطے مان، تیرے واسطے محبت۔ کبڈی پاؤن واسطے گبھرو اک واری فیر میدان دے وچ۔ چل پئی شہزادیا، پا کبڈی، مانی جٹ اٹھ والا۔ مانی جٹ تے پئی ہوئی ریڈ استاد شبیر دی ٹیم ولوں۔ 215 دی دھرتی ولوں۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر۔ آؤ دیکھدے آں، پوائنٹ استاد شبیر دی ٹیم دا، 215 دا ذیشان کمبوہ۔ ایدھر آ مانی جٹ جناب، چوہدری نور حسین کمبوہ صاحب ولوں تیرے واسطے جائے گا انعام۔ ذیشان بھرا چا ساری ہے جناب چوہدری علی اکبر صاحب چیئرمین۔ اتلیاں ٹیماں وڈیاں نوں کٹ کراؤ بھائی ذیشان، بھائی کلیم اللہ ہوراں نوں کٹ کراؤ۔ جناب چوہدری نور حسین صاحب ولوں میں دتی گئی۔ آ گیا سعد جٹ، اک دے اتے شانی گجر، دوسری کنی عاصم جٹ، طلحہ کمبوہ۔ دیکھدے آں نال رانا، کیہدے نال ہوئے گی ٹکر۔ آؤ دیکھدے آں، رانے شکیل دی وسل کے۔ پوائنٹ ایس سمیں تلونڈی دی دھرتی دے کھاتے۔ پوائنٹ تلونڈی دی دھرتی دے کھاتے۔ 6 نمبر تلونڈی عتیق ورک، 6.5 نمبر استاد شبیر، 215 اتحاد کبڈی کلب یونیگر۔ صدقے، ادھے نمبر دا فرق۔ ریڈ کرن واسطے منڈا اک واری فیر فیصل ملک، چڑھدی کلا دا گبھرو منڈا میدان دے وچ، پر بھیڑ دے وچ پہچان بناؤنی سوکھی نہیں ہوندی۔ تے گوکے ددھ تے مکھنا، مکھنی چوکھی نہیں ہوندی۔ ہائے ہائے، چوٹی نال ٹکرا کے بدلی وردی ہوندی آ۔ ہائے صدقے، ٹنکا ٹنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ، ٹنکا ٹنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ۔ فیصل ملک کر گیا نمبر دا وادھا۔ کبڈی پاؤندا پیا منڈا اک واری فیر۔ چل پئی شانی گجر، شانی گجر نویں سمندری والا۔ صدقے، عبداللہ جٹ کہندا انعام لک تے باہاں۔ چوہدری علی اکبر گجر صاحب صدقے۔ اوپن نمائندگی کردا پیا منڈا 215 دی، نمبر 215 دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے 208 والا چیتا۔ آمبر سیل جی سٹیج تے، آمبر سیل۔ آ گیا مانی جٹ کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں کیتا ہے حملہ 215 دی دھرتی ولوں ٹیم کوچ استاد شبیر، چار جاپھی مہرے، اعظم، شکیلا، ذیشان۔ دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے۔ آؤ دیکھدے آں، ڈبل ٹچ، پوائنٹ استاد شبیر اوہناں دی ٹیم دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ آ گیا ریڈ پان واسطے گبھرو فیر سعد جٹ، اک دے اتے شانی گجر، دوسری کنی عاصم، طلحہ کمبوہ۔ آؤ دیکھدے آں، لگے فیر کمبوہ دا پت پر۔ ڈبل ٹچ، پوائنٹ سعد جٹ دا، پوائنٹ عتیق ورک دے شیر دا۔ آ گیا بابے رمضان جانے دا چھندا شاگرد۔ جی صدقے، ٹریننگ کیتی ہے کبڈی دے گرو دے کول، کبڈی دے سیانے کوچ دے کول، بابا جانا۔ اودھروں چھوٹا شکیلا جاندیاں ہی، جاندیاں ہی چمبڑیا، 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 چمبڑیا۔ او منڈا کوشش۔ نو، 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 کیا کر رہے ہو؟ پلیز اتنا نہ بھاگو میرے پیچھے، اوکے؟ تاڑیاں تے مارو جیو۔ فیصل ملک صدقے، صدقے، صدقے۔ کبڈی پاؤن واسطے گبھرو اک واری فیر میدان دے وچ۔ چل پئی ریمبو، ریمبو جٹ دی کبڈی۔ اگلے بنے اک واری فیر شانی گجر، اگلے بنے فیر اک واری 208 والا عاصم جٹ۔ ویکھنا طلحہ ورگے چیتے، طلحہ کمبوہ، 208 والا جٹ۔ بانہہ پھڑی، پھڑی بانہہ، پکا کردا پیا منڈا خاور بٹ والا، بٹ والا جٹ۔ گھٹ پھڑدا، قینچی کدی ماردا اے، کری جاندا اے ساہی پریشان جاپھی۔ صدقے، صدقے، عاصم جٹ ہے جاپھی دا ناں، خاور بٹ the ہے طوفان جاپھی۔ ایدھر آ شہزادیا، چوہدری نور حسن کمبوہ، عاصم تیرے واسطے 500 روپیہ۔ اودھر پے گئی کبڈی شانی، مانی جٹ 208۔ بئی ایہہ کبڈی مانی جٹ دی۔ کھیڈ میدان دے اندر چار جاپھیو کیتا حملہ۔ دیکھدے آں جٹ ہوا دے گھوڑے سوار، پوائنٹ the کیتا وعدہ۔ ستار شبیر دی ٹیم واسطے، چک نمبر 215 واسطے آ گیا سار جٹ، میرے چیف گیسٹ بن کے میرے سٹیج دی زینت جناب چوہدری خالد گل آ گیا ریڈ پان واسطے گبھرو۔ فیر اک ریڈ اتے آ گیا حسیب گجر۔ آ چوہدری علی اصغر گجر صاحب آئرلینڈ والے لیندے پئے چس۔ او لگے حسیب گجر، لقمان گجر۔ ایس سمیں ویر بلے بلے کراندا، بلے مارو تاڑی، پر پوائنٹ سعد جٹ دا۔ اک پوائنٹ ہور اپنی دھرتی دے کھاتے جوڑدا ہویا آ گیا ریڈ پان واسطے ملکاں دا پت، پنڈ 465 سمندری، بابے جانے کول کیتیاں ٹریننگاں۔ اک ریڈ اتے آ جا بدوتری کنی چھوٹا شکیلا، دیکھدے آں کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ آؤ دیکھ لگا آجم جٹ، اک بنے فیصل ملک۔ آجم جٹ اس پوائنٹ لئی تاڑی ضرور مارے گے۔ فائنل مقابلہ، بلے، پوائنٹ ملکاں دے پت دا۔ جیو فیصل۔ لو جی، اگر کبڈی چنگی لگدی پئی آ، عید دا موسم اے، پتراں نوں تاڑی مار کے داد دے دیو اک واری، اگر میلہ ویکھن آئے جو، کیونکہ تندرستاں دا میلہ، میلہ نہیں بیماراں دا۔ ایدھر شانی گجر، ہن میلہ میلی بن کے ویکھ سوہنیا، میلہ یاراں دا۔ چوہدری علی اکبر گجر دا میلہ، چوہدری اصغر گجر صاحب آئرلینڈ والے دا میلہ، نوید جٹ بھرا دا میلہ، ذیشان کمبوہ پنجاب پولیس والے دا میلہ، استاد شبیر دا میلہ، کبڈی مانی جٹ 208 والے دی۔ آ پے چکی آ کبڈی، اٹیک ہو چکیا، حملہ ہو چکیا، پر منڈے آجم نے کوشش کیتی۔ استاد زاہد دا اشارہ، ڈبل ٹچ، نمبر مانی 208 والے دا، نمبر مانی دا۔ انشاءاللہ خاور بٹ the میلہ وی کل توں سٹارٹ، کل تے پرسوں ہون گیاں ملاقاتاں۔ 208 دے وچ وی کبڈی دے چنگیاڑے نکلن گے۔ کوڈی پاؤندا پیا ریمبو جٹ، اک واری فیر جٹ کوڈی کوڈی کردا آ گیا میدان وچ۔ ڈکنے دی جرأت ہے پئی ہن کیہڑے ساہن وچ، ہتھ لا کے تے وانگ بجلی دے جائے گا، بتیاں چ جا کے فیر بکرے بلائے گا۔ پر عاصم جٹ کہندا بکرے نہیں بلاؤن دیاں گا، راہ ملاں گا پوری۔ عاصم جٹ، عاصم جٹ تے ریمبو جٹ۔ عاصم جٹ، پیچھے ہٹو، میری جان چھوڑو، کیا کر رہے ہو؟ صدقے ریمبو، ریمبو۔ بھائی عامر سہیل صاحب جتھے وی کتے ہے نیں، جنہاں نے عتیق کمبوہ دا سنمان کرنا، 10 سیر گھیو دے نال، 20 کلو باداماں دے نال گراؤنڈ چ آ جاؤ۔ کبڈی کوچ شبیر دا تے استاد تنویر دا 1000 روپیہ چوہدری نور حسین ولوں، ویل ڈن، زندہ باد۔ ایہہ چوہدری نور حسین ولوں 1000 روپیہ کوچ شبیر صاحب اور جناب لالا تنویر صاحب نوں دتا گیا۔ لالا جی، تہاڈی امانت میرے کول اپڑی اے، 1000 تہاڈا، 1000 روپیہ استاد شبیر دا اچیچا طور تے۔ چل پئی شہزادیا حیدر، پا دے کبڈی۔ اک بھاجی دوئے امپائراں دا وی آ گیا 500-500، بھائی شکیل دا تے بھائی زاہد دا۔ ایہہ وی جائز گل آ۔ ایدھروں فیر ایس سمیں کمال ہوندا اے۔ آؤ دیکھدے آں، آ صدقے اویس کنگ، ویل ڈن بھائی شکیل، تہاڈے پیسے وی آ گئے ساڈے کول، بھائی زاہد، بھائی صفدر کول۔ ویل ڈن، زندہ باد۔ چل وی آ گیا مانی جٹ کھیڈ میدان دے اندر، سامنے چار جاپھی ایس سمیں عتیق ورک دی اکیڈمی دے۔ کیہڑا گبھرو ایس سمیں کرے گا کمال، کیہڑا کرائے گا بلے بلے؟ چونہہ دے وچوں دیکھدے آں جٹ دا کیتا حملہ۔ اور میاں عمران ساڈے نال نال، عثمان گجر لیندے پئے چس، پوائنٹ the کیتا وعدہ کہ جے توں سجنا ہاسے دتے تے دکھ وی اچھے خاصے دتے۔ لوکاں نے تے گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ لوکاں نے بس گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ راشد پہلوان جی، راشد کمبوہ میرا ویرا، محبت والا جی، ایہہ لطف لے رہے نیں کبڈی دا۔ میلہ پھبیا پیا 215 دے وچ۔ اودھر چوہدری اصغر گجر آئرلینڈ بہہ کے نال نال، چوہدری عمر، چوہدری غفران نال نال۔ ایدھرلے بنے چوہدری گلزار کمبوہ، چوہدری شفیق کمبوہ، جنہاں نوں سنمان کیتے جان گے۔ عتیق کمبوہ دا چوہدری اصغر گجر صاحب آئرلینڈ، چوہدری علی اکبر گجر چیئرمین صاحب ولوں 125 موٹر سائیکل عتیق کمبوہ اپنے پنڈ دے پتر نال کیتا جائے گا پیار۔ صدقے، کہندے کھڈاری پنڈاں دیاں پگاں ہوندے نیں، پنڈاں دے مان ہوندے نیں۔ صدقے لالے عبیداللہ کمبوہ دے چھندے شاگرد دا سنمان کیتا جائے گا۔ صدقے، کہندے نیں کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ۔ چھڑپے ماردا پیا منڈا عتیق کمبوہ۔ ایدھر کوئی ٹیکنیکل مسئلہ آ رہیا جی۔ راجہ وسیم صاحب، خوش آمدید، جی آیاں نوں، ویلکم۔ لو جی، وڈے میچ دیاں دوویں ٹیماں، اتحاد کبڈی کلب، صوفی سخاوت کبڈی کلب۔ میرا بھائی استاد صابر، پاکستان ایئر فورس۔ صوفی سخاوت کبڈی کلب، استاد صابر پاکستان ایئر فورس اور استاد شبیر صاحب اتحاد کبڈی کلب۔ دوستو، 15 کلیم اللہ جٹ انٹرنیشنل کھڈاری لے کے اترو میدان دے وچ۔ وڈے میچ دیاں ٹیماں گراؤنڈ چ اپڑ جان، بہت شکریہ۔ صدقے یار ذیشان کمبوہ نال تعاون کرو، بہت شکریہ۔ استاد شبیر نال، ذیشان کمبوہ نال کوآپریٹ کرو، مہربانی۔ کوڈی آپاں شروع کرائیے جی۔ ایس ٹائم پوائنٹ نیں دوستو 15 دے 16.5 اور عتیق وِرک تلونڈی دے نمبر نیں 11۔ ایہہ کوئی مسئلہ لگن ڈیا استاد جی مینوں، کوئی رولا لگن ڈیا مینوں۔ آ صدقے صادق جٹ۔ آ ویل ڈن زندہ باد۔ ٹیماں لائن اپ۔ ٹیماں دا لائن اپ کریا جے۔ ایدھر علاقے دیاں پگاں، علاقے دا مان، چوہدری مظہر علی گل، سابق تحصیل ناظم، اوہناں دے نور چشم چوہدری خالد محمود گل۔ ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ زین۔ ساجد، ساجد، ساجی، ساجی ایتھے آئیں، ساجی، اک منٹ ساڈے کول آنا، ساجد جٹ۔ زین، زین۔ ساجد جٹ ویر ایدھر آ۔ اور جناب چوہدری خالد گل صاحب، چوہدری عارف محمود گل صاحب، ایم پی اے اوہناں دے ویر، محبتاں شکریہ۔ اور نال نال جناب چوہدری علی اکبر صاحب چیئرمین، ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ۔ اور نال نال اوہناں دے رلت کیتی اے ایس سمیں درویش روح والی سیاستدان چوہدری مظہر علی گل دے فرزند اعلیٰ جناب چوہدری خالد گل، ویل ڈن، زندہ باد، جٹاں دا شہزادہ پت، میرے کھیڈ میدان دی زینت، ویل ڈن، زندہ باد۔ ساجد جٹ میرے کول تے اک واری آ، کم اے۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں اور چوہدری قیصر گجر سابق تحصیلدار، 217 والا شہزادہ گجر، چوہدری خالد محمود نمبردار، چوہدری آفتاب احمد نمبردار، ست بسم اللہ، جی ایم۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری خالد محمود گل، اوہناں دے نال نال جناب چوہدری امجد علی بھلر صاحب، چک نمبر 208، جناب چوہدری قیصر صاحب، ویل ڈن، زندہ باد، ست بسم اللہ۔ زندہ باد جی۔ ساجد جٹ میرا ویر، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ جی بہت شکریہ چوہدری آفتاب نمبردار صاحب، چک 214 والے نمبرداراں دا بہت شکریہ۔ چوہدری قیصر گجر صاحب سابق تحصیلدار، 217 دی پگ، ساڈے میلے دی بنے رونق چوہدری قیصر گجر، ست بسم اللہ، جی آیاں نوں۔ چوہدری آفتاب احمد نمبردار صاحب، بہت بہت شکریہ۔ ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری خالد گل صاحب، محبتاں دا شکریہ۔ جناب چوہدری قیصر صاحب۔ یار کبڈی شروع ہو گئی، ڈھول باہر کرو، ڈھول باہر کڈھیو، کبڈی شروع ہو گئی آ۔ ایدھروں فیر پئی گئی کبڈی مانی جٹ کھیڈ میدان دے اندر۔ فیصل ملک، دیکھدے آں کیہڑے گبھرو نال ہوئے گی ٹکر۔ ارجو ارجو کردی جوانی۔ آؤ دیکھدے آں ایس سمیں بلے، چھوٹا شکیلا، چھوٹا شکیلا تے فیصل ملک۔ چوہدری خالد گل جی غور کرنی، بلے بلے پوائنٹ the. بھا جی، ایہہ ڈھول بند کر دیو، کبڈی شروع ہو گئی آ۔ فیر لائیو جا رہے آپاں، پوری دنیا دے لوکی فیر گلاں کرن لگ پیندے نیں، کمنٹ کرن لگ پیندے نیں۔ لوکاں نوں تے گل چاہیدی اے، کوئی گل لبھ لیندے نیں۔ آ مہربانی کرو، ڈھول بند کر دئیے تے گھوڑے باہر کڈھ لئیے۔ چلو ساڈا کر کے کسے نوں فیم تے ملی جان ڈیا، اللہ ایہناں نوں سلامت رکھے۔ آہ گھوڑے سر باہر کڈھیو۔ سر جی، گراؤنڈ چوں گھوڑا باہر کڈھیو، کبڈی ہو رہی آ۔ او بھائی ڈھول والے، اللہ جاندا اے بہت قیمتی گھوڑے نیں، ایہناں نوں سلام پیش کردے آں۔ کوئی ایہہ بڑے اوکھے پلدے نیں۔ ایہہ وی ماڑی گل اے کہ اسیں کہہ دئیے گھوڑا باہر کڈھو۔ یقین کر کے جانو، ایہہ دل شکنی ہوندی آ۔ ایہہ گھوڑے تے بڑی محنت کیتی گئی ہوندی آ۔ لیکن ذرا کو میں معذرت نال گل کہہ رہیا کہ ذرا کبڈی چلدی پئی آ، آپاں بعد چ ایہدا مزہ لیندے آں میچ توں بعد۔ ویلکم۔ ایہہ ساڈے ویر بھائی خالد صاحب اور درویش روح والے سیاستدان جناب چوہدری خالد کھیل، جناب چوہدری عارف کھیل صاحب، اوہناں دے ویر، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اک پوائنٹ ہور مانی جٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہے۔ ایہہ لکھاں دے انک دا کیتا وادھا۔ سر جی، ایہہ بندے باہر ہو جان گے، مہربانی۔ عتیق ویر، عتیق کمبوہ، بھائی ذیشان پنجاب پولیس، لقمان گجر بھرا۔ بھائی سر، مہربانی سر، ناراض نہ ہوئے میرے بھائی، تسیں میرے بیٹے جو، بھرا جو، اللہ تہانوں سلامت رکھے۔ 19-14 ہو گئے آ۔ 19 پوائنٹ ایس سمیں چک نمبر 215 استاد شبیر دی ٹیم دے اور 14 پوائنٹ 245 تلونڈی۔ اور میرے سٹیج دے وی آئی پی گلدستے دے وچ کیتا اضافہ جناب چوہدری خالد کھیل صاحب، انشاءاللہ، انشاءاللہ، ایم این اے جناب آفتاب نمبردار صاحب اور جناب چوہدری خالد صاحب، ویل ڈن، زندہ باد۔ زندہ باد جی۔ تحصیل سمندری دی سیاست دا منیا پرمنیا خانوادہ، چوہدری مظہر علی گل، سابق ممبر صوبائی اسمبلی، سابق تحصیل ناظم، اوہناں دے فرزند ارجمند نور چشم چوہدری خالد محمود گل، نوجوان سیاستدان، جناب نوں ست بسم اللہ۔ امیدوار برائے قومی اسمبلی چوہدری عارف محمود گل دے برادر عزیز، ست بسم اللہ۔ اج دی جنج دا لاڑا، اج دی ست بسم اللہ۔ ایہہ بندے باہر جاؤ، سٹیج دے موہرے یار، بندے باہر جاؤ، برائے مہربانی۔ انتظامیہ کسے نوں کوئی غلط شبد کہن دے حق چ نہیں ہیگی۔ برائے مہربانی بندے سٹیج دے موہرے باہر جاؤ۔ جناب امجد علی بھلر صاحب، چیئرمین چک نمبر 208، آفتاب نمبردار صاحب۔ میاں خلیل صاحب، آ ذرا بندے باہر کرنے پینے۔ سر آ بندے باہر کڈھو سر، کی کردے او؟ کیوں کبڈی دا؟ بھائی ذیشان صاحب، نوید جٹ بھرا، ایہہ بچے زیادتی کرن ڈئے نیں، آہ پنڈ دے بچے، آہ زیادتی کرن ڈئے بندے۔ اور میاں عثمان مانا جی۔ ہیلو۔ اوئے مانی، سارے بندے باہر چل جاؤ، بابا جی باہر چل جا۔ باہر نکلو، باہر اودھر۔ اودھر باہر نوں۔ اوئے عزت نال سارے بندے باہر چل جاؤ، چنگے رہ جاؤ۔ تہاڈی منت والی گل آ، سارے باہر چل جاؤ۔ یار، گراؤنڈ کلیئر کرو ایدھروں۔ فیر اک پوائنٹ ہور مانی جٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہے۔ پلیز، ٹیم آؤن لگی اے وڈی گراؤنڈ دے وچ، مہربانی۔ اور چل پئے ریمبو جٹ، ایدھروں پاؤندا پیا کبڈی جٹاں دا پتر ریمبو، ریمبو۔ اک واری فیر منڈا نکل کے لگیا شانی گجر سمندری والا، لالا عبیداللہ کمبوہ، ہک نہ ہک، پنجیاں چ پنجے، قینچی، زور، بھجنا جان چھڈا کے بہت اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، کی مجال اے بلے نہ فیر اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ سٹیج دے اُپر تشریف فرما، بھائی ڈھول والیا، اج دی جنج دے لاڑا چوہدری خالد محمود گل، چوہدری آفتاب احمد نمبردار، جنہاں ولوں چیچا طور تے 5000 ڈھول بند کریو۔ بندے سارے باہر ہون، کوئی لقمان، لقمان بھائی، بھائی لقمان۔ اور ساڈے معزز مہمان جناب استاد اکرم پہلوان، میاں خلیل صاحب، استاد اکرم پہلوان، اپنے ویلے دا منیا پرمنیا نام، گراؤنڈ دی بنے رونق۔ استاد اکرم پہلوان، راشد پہلوان، میدان دی رونق میاں خلیل صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، ویلکم، بخیر راغلے، زندہ باد اکرم پہلوان جی، بہت شکریہ۔ استاد جی لالا عبیداللہ کمبوہ ورگے شیر، میدان دی رونق، شیر پنجاب صدقے۔ زندہ باد، اللہ تینوں سلامت رکھے۔ ایس ٹائم پوائنٹ نیں 21 نمبر، نمبردار 214 دی پگ، سابق چیئرمین چوہدری خالد محمود گل صاحب اج دی جنج دے لاڑے۔ ایہناں ویراں نوں اچیچا طور تے 5000 روپے دا مان، محبت آئی، لاڈ آیا، بہت شکریہ۔ کبڈی پے چکی آ، فیصل ملک دی ریڈ، 465 والا منڈا، او جاندا ای شوکدا، گڑ کھاندا، گنے چوپدا، گنے چوپدا۔ آ بندے بھائی عتیق بہت کھلو گئے نیں، بھائی شبیر بندے بہت کھلو گئے نیں۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ۔ چل بھئی شہزادیا، پا دے اک واری فیر کبڈی۔ تلونڈی والا جٹ کوڈی، کوڈی، کوڈی کردا پیا۔ اودھر عاصم جٹ، شانی گجر سمندری، شانی گجر، شانی گجر، لالا تنویر کمبوہ، منڈے دا گرو، 215 دا میلہ، چوہدری علی اکبر گجر چیئرمین، آ سواد، میلہ، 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 میلہ۔ عبداللہ جٹ سمندری انعام۔ انشاءاللہ، انشاءاللہ، میں نے جناب چوہدری خالد محمود گل صاحب میرے سٹیج دے وی آئی پی گلدستے زینت، اور جناب آفتاب نمبردار صاحب، جناب چوہدری امجد علی بھلر صاحب، اور جناب چوہدری خالد صدیق صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں پئی ہوئی کبڈی، اور بھائی عاصم جی ویلکم، جنہاں نے سواگت کیتا بھائی خالد دا۔ پئی ہوئی کبڈی فیر بھانی جٹ، اور میرا ویر ساجد جٹ لیندا پیا چس، پوائنٹ the کیتا وادھا، اور جناب چوہدری نبی جٹ، اور ساڈے چیف آرگنائزر جناب نشان کمبوہ۔ فیر پئی ہوئی کبڈی کھیڈ میدان دے اندر، سلطان آف سمندری، شیر پنجاب لالا عبیداللہ جی، غور کرنی۔ ایدھروں فیر آؤ لگا ای جٹاں دا پتر، پنڈ 208 استاد شبیر دی ٹیم ولوں کردا اوپن نمائندگی۔ بلے، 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 کہ جس دھرتی تے پنجاں پانیاں نے جال بنھیا، اس دھرتی دی ککھ وچوں میں جمیا، جتھے اگدی آ سونا وی زمین جٹیے، میں آں پت پنجاب دا، ماں کھیل کوڈی دا شوقین جٹیے۔ اور چوہدری انور نمبردار۔ ایدھروں فیر پئی گئی کبڈی ایس سمیں کھیڈ میدان دے اندر۔ انور نمبردار جی ویل ڈن، زندہ باد۔ فیر پئی گئی کبڈی دے اتے، او چھوٹا شکیلا، بلے، بلے، فیصل ملک، فیصل ملک، چھوٹا شکیلا، بلے، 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 چوہدری خالد گل جی چس آ رہی آ۔ اور جناب آفتاب نمبردار صاحب، چوہدری امجد علی بھلر صاحب، لالا عبیداللہ صاحب، بلے۔ آؤ صدقے، آؤ فیر ایس سمیں جاپھی خطرناک، پنڈ 215، آؤ لگا ای ایس سمیں استاد شبیر دا شاگرد، طلحہ کمبوہ، بلے، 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 بلے۔ زندہ باد جی۔ ایدھروں کبڈی پے چکی آ سٹیج تے۔ چوہدری خالد محمود گل، چوہدری عارف محمود گل، چوہدری علی اکبر گجر چیئرمین۔ او چمبڑیا منڈا نال آ، ویکھنا پینا، ویکھنا پینا، ویکھنا پینا۔ او پٹاکے، زور، زور، زور۔ صدقے چوہدری انور علی نمبردار، 215 دے نمبرداراں ولوں اچیچا طور تے 2000 روپیہ انعام اپڑیا۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر تلونڈی والا منڈا، بگا نشو پنڈا، کوڈی کوڈی بلے دی کبڈی، بلا جٹ نکلیا استاد شبیر ولوں منڈا، او منڈا کھچ تے، کھچ تے۔ یار۔ حمزہ کمبوہ، حمزہ کمبوہ، تاڑی تے مارو، اپنے پنڈ دا پتر۔ زندہ باد جی۔ اور چوہدری خالد محمود گل، میرے واسطے اچیچا طور تے فیر اک واری مان، 1000 روپیہ محبت۔ کبڈی پا کے منڈا مڑیا پچھانہہ۔ آؤ جی، وڈے میچ دیاں ٹیماں گراؤنڈ چ پہنچ جان۔ جی، آؤ ویکھ ریمبو تے جاپھی کیہڑا چمبڑ گیا۔ اویس کنگ، چھوٹا کنگ 15 والا، 215 والا اویس کنگ ریمبو تے کنڈا پا گیا۔ چوہدری نور حسن کمبوہ، آ ویکھو اک واری فیر نوید جٹ تے چنگیاڑے، چنگیاڑے جی، او نوید جٹ، بلے پنڈ تے پنڈ ای آ، اپنے پنڈ دا محبت۔ اس توں بعد پگاں پا کے سنمان کیتے جانے آ متراں دے۔ آ ویکھ اک واری فیر، اک واری فیر تلونڈی والا منڈا جاپھی ڈھاہ گیا، ڈھاہ گیا، ڈھاہ گیا۔ نمبر تلونڈی دے کھاتے جاندا پیا، رانا شکیل کہندا پیا۔ آپاں ہن دستار بندی کراں گے۔ ایدھروں فیر آؤ دیکھدے آں، خطرناک جاپھی پنڈ 215 استاد شبیر دی محنت، اج شیان کمبوہ دیاں محبتاں۔ بلے عتیق کمبوہ دی، غور کرنی، بلے، بلے، بلے۔ اویس کنگ پترا ایدھر آ، تیرا چوہدری نوید ولوں 1000 جائے گا۔ اویس کنگ ایدھر آ، ببر شیرا۔ ایہہ تیرا چوہدری اویس کنگ بھرا آ، بھائی انور نمبردار میرے بھاجی ولوں، اچیچا طور تے بزرگاں ولوں تیرے واسطے 1000 روپیہ مان۔ چوہدری انور نمبردار صاحب زندہ باد جی۔ آؤ لو جی، بہت بہت تھینکس۔ ایدھروں کبڈی پے گئی آ، صدقے اک واری فیر منڈا کبڈی دے وارے تے، اک واری فیر مانی جٹ، 208 والا جٹ، اوہ لگا تلونڈی والا منڈا، جٹ دے دھکے، زور ویکھنا پینا اج۔ جٹ تے مانی جٹ، دوویں جٹاں دے پتر، پر نمبر 215 دا۔ سٹیج دے اُپر چوہدری آفتاب احمد نمبر چیئرمین 214 والے شہزادے، چوہدری امجد علی بھلر چیئرمین 208 گاہبے، میاں محمد عثمان 211، اڈا کھدر والا۔ آ پے گئی کبڈی، ساجد جٹ بھرا۔ آ ویکھ اویس king, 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 صدقے، صدقے۔ وائے بلے بلے، نمبر جاپھی دا۔ اک واری فیر اویس کنگ دے سنمان نوید جٹ ولوں، چوہدری آدم سرویا جٹ، چک نمبر 203 والا شہزادہ، ساڈی اج دی پریا دے بنے پردھان، چوہدری خالد محمود گل دے بھراواں ورگے یار۔ آ پے چکی آ کبڈی، کبڈی، کبڈی پے چکی آ، پے چکی آ، پر کھچ وی پٹی گئی آ۔ کھچ تے منڈا پکا، جاپھی پکا، پکا، پکا۔ زہیب ڈھلوں جٹ، ڈھلوں جٹ، ڈھلوں جٹ۔ چوہدری سلطان نمبردار، چک نمبر 215، چوہدری آدم جٹ سرویا، میاں عثمان 211، کوڈی ریمبو جٹ دی۔ آ فیر پئی گئی ریمبو دی کبڈی، اک واری تے حسیب اویس کنگ طلحہ حمزہ، کیہڑا جاپھی کرے گا ٹرائی، کیہڑا کرائے گا؟ بلے، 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 مارو تاڑی ریمبو دی۔ اور میرے 217 والے سردار، سابق تحصیل ناظم، سوری، سابق تحصیلدار، محبت والے جی چوہدری قیصر گجر، میرے بھائیاں ولوں اچیچا طور تے 5000 روپیہ۔ اویس کنگ، چھوٹے اویس کنگ دا سنمان۔ اویس، تیرے واسطے چوہدری قیصر گجر 217 ولوں اچیچا طور تے 5000 روپیہ اور کمنٹیٹر واسطے وی اچیچا طور تے 1000 روپیے دا مان۔ زندہ باد جی، کبڈی پے گئی آ اک واری فیر۔ فیر تلونڈی والے گبھرو دی کھیڈ میدان دے اندر، سامنے کنگ، طلحہ، حسیب۔ ایہہ کیہڑا جاپھی استاد شبیر دا؟ اوہ لگا ای کنگ، کنگ، کنگ۔ پوائنٹ ریڈر دا۔ اور جنہاں دے پگاں نال سنمان کیتے جانے آ، اوہ بھرا آ جان ذرا۔ خلیل احمد کمبوہ، لالا اکرم کمبوہ، میاں منظور پہلوان، مشتاق پہلوان، اظہر کمبوہ، منیر کمبوہ پہلوان، مقصود کمبوہ پہلوان۔ لو جی، آ جی چوہدری قیصر گجر نوں اچیچا طور تے تیرا اویس 5000 روپیہ، میرے شہزادیا، لو you, زندہ باد۔ بھائی خالد گل صاحب، السلام علیکم۔ ایسی بھی صورت حالات نہ سمجھی جائے، میری پسپائی میری مات نہ سمجھی جائے، یہ تو رستے مجھے لے آئے تیری جانب، یہ ملاقات ملاقات نہ سمجھی جائے۔ بہت شکریہ۔ لو جی، آؤ آپاں سنمان کریے دستار بندیاں ایہہ کبڈی دے کھڈاریاں نوں۔ پوائنٹ پوزیشن کڈھو میرے کول۔ پوائنٹ ایس ٹائم 32.5 نمبر نیں، 215 استاد شبیر صاحب دے اور 23 نمبر نیں عتیق ورک تلونڈی دے۔ آ جاؤ جی، آپاں ذرا پگاں دے سنمان جیہڑے اچیچا طور تے پنجاب دی روایت پگ نال پھبدی آ، پنجاب دا وسیب۔ اور لالے تنویر کمبوہ واسطے۔ لو جی، ایس طرح بھائی نور حسن کمبوہ ولوں اچیچا طور تے 1000 روپیہ لالے تنویر کمبوہ دا، 1000 روپیہ بھائی شبیر دا اور 1000 روپیہ ریفریز دوواں دا، رانا شکیل دا، زاہد بھرا دا۔ زندہ باد، جنہاں دی دستار بندی کیتی جائے گی۔ آؤ جی، پگاں تے لیاؤ بھائی نوید جٹ، پلیز۔ سر، پگاں لے کے آؤ۔ مہربانی، اک واری فیر شکریہ ادا کراں گے اپنے ایہناں متراں دا جیہڑا 215 دے میلے نوں رونق لاؤن واسطے آئے۔ ست بسم اللہ چوہدری قیصر گجر صاحب، سابق تحصیلدار، چک نمبر 217 گاہ پہ، استاد اکرم پہلوان جی، اج چاچا جی نور حسن کمبوہ صاحب، لالہ عبیداللہ کمبوہ شیرِ پنجاب، میاں خلیل صاحب، بہت بہت شکریہ۔ ایدھرلے بنے اج دی جنج دے لاڑے، اج دی پریا دا پردھان چوہدری عارف محمود گل دا نورِ چشم چوہدری خالد محمود گل جی، ست بسم اللہ جی آیاں نوں، اک واری فیر خوش آمدید۔ چوہدری علی اکبر گجر صاحب نال محبت، پیار، پریت سانجھی کرن واسطے آئے۔ ایہناں دے نال نال چوہدری آفتاب احمد نمبردار، چک نمبر 214، ست بسم اللہ جی آیاں نوں، خوش آمدید۔ زندہ باد جی۔ اور سٹیج دے اُپر تشریف فرما چوہدری امجد بھلر صاحب، سابق چیئرمین پنڈ 208 گاہ پہ، تحصیل سمندری دا منیا پرمنیا سیاسی نام، سماجی نام۔ ایہناں دے نال میاں عثمان صاحب، جناب آدم جٹ سرویا، میاں محمد عثمان، چک نمبر 211، اڈا کھدر والا۔ اور بہت شکریہ چوہدری سلطان نمبردار صاحب۔ میں گزارش کراں گا چوہدری آفتاب احمد نمبردار صاحب، چوہدری امجد بھلر صاحب تشریف لیاؤن۔ اور آپاں کبڈی دے کھڈاریاں نوں اچیچا طور تے پگاں پا کے ایہہ سنمان کرنا وا، اوہناں دی عزت بناؤنی آ، اوہناں دی حوصلہ افزائی کرنی آ۔ چوہدری امجد بھلر صاحب دے اگے ریکویسٹ کراں گا، چوہدری آفتاب نمبردار صاحب، سابق چیئرمین صاحب دے اگے ریکویسٹ کراں گا، پلیز تشریف لیاؤن۔ جناب چوہدری امجد بھلر صاحب، چوہدری آفتاب نمبردار صاحب دے اگے میں ریکویسٹ کراں گا، پلیز کائنڈلی ساڈے گراؤنڈ دی رونق بنن، بہت شکریہ۔ کیمرے دے اگے بندے نہ ہو سر، پلیز۔ سر جی، آ پگاں پہنچا دیو۔ مٹھا چنگا ہوندا، مٹھا نہ سمجھیا کر۔ جی، بھائی امجد، ایسے طرح آ جاؤ، مہربانی۔ سر جی، کیمرے دے اگوں نہ گزرو، مہربانی۔ ساجد بھائی، تہاڈا بہت شکریہ، ساجد جٹ بھرا جی، لو you. Asif جی، بہت شکریہ، سو thanks. بھائی خالد صدیق صاحب دا بہت شکریہ، اور جنے وچ چوہدری انور علی نمبردار صاحب بہت شکریہ، چوہدری علی اکبر گجر چیئرمین صاحب اور چوہدری علی اصغر گجر صاحب آئرلینڈ بیٹھے ہوئے متر، ایہناں دا بہت بہت thanks. نوید جٹ ویر جی، ذرا پگاں پہنچا دیو۔ نوید جٹ بھائی، لقمان بھرا جی، ذیشان کمبوہ، پنجاب پولیس، استاد شبیر صاحب۔ جی آؤ جی، بھائی نوید احمد جٹ، جنے بھرپور محنت کیتی اس میلے واسطے، اس ویر دی اچیچا طور تے دستار بندی ہوئے گی، نوید جٹ۔ اور بھائی خلیل احمد کمبوہ وی میرے لاگے آ جان، خلیل کمبوہ، لالا اکرم کمبوہ جی، میں گزارش کراں گا میرے نزدیک آ جان، بہت شکریہ۔ السلام علیکم۔ نوید جٹ بھائی آیو ذرا۔ بلایا تے ہے نوید جٹ۔ بھائی نوید جٹ۔ اور میرے انتہائی محترم چوہدری امجد بھلر صاحب، چوہدری امجد بھلر صاحب اور چوہدری آفتاب نمبردار صاحب، باقاعدہ طور تے نوید جٹ نوں اس میلے دے روحِ رواں، ایہہ محبت کیتی جا رہی، پیار کیتا جا رہیا ہے۔ جی آؤ جی، لالے اکرم کمبوہ دا پگ نال سنمان کیتا جائے گا۔ خلیل احمد کمبوہ دا سنمان کیتا جائے گا پگ دے نال۔ خلیل احمد کمبوہ، لالا اکرم کمبوہ۔ میاں منظور پہلوان صاحب دے اگے میں ریکویسٹ کراں گا، پلیز تشریف لیاؤن میاں منظور صاحب۔ مشتاق کمبوہ پہلوان صاحب دے اگے ریکویسٹ کراں گا۔ اور لالا اکرم پہلوان، سابق انٹرنیشنل کبڈی کھڈاری، ایہناں دا اچیچے طور تے پگ پا کے سنمان کیتا جاندا کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹوہر نوابی، ساڈے شیراں ورگے دل، سانوں کہندے لوک پنجابی۔ لالے اکرم کمبوہ دا پگ پا کے سنمان کیتا گیا۔ چوہدری آفتاب صاحب، چوہدری امجد بھلر صاحب باقاعدہ طور تے اپنے اس نیشنل کبڈی کھڈاری دے نال، لیجنڈ کبڈی کھڈاری نال محبت کیتی جا رہی ہے۔ چوہدری خلیل احمد کمبوہ صاحب دے اگے ریکویسٹ کراں گا تشریف لیاؤن۔ چوہدری خلیل کمبوہ۔ میاں منظور پہلوان صاحب تشریف لیاؤن، میاں منظور پہلوان صاحب۔ ایہہ سابقہ پلیئر آ ساڈے۔ تسیں اجازت دؤ مینوں۔ جی جناب مشتاق پہلوان، مشتاق کمبوہ پہلوان تشریف لیاؤن، مشتاق کمبوہ۔ اطہر کمبوہ پہلوان، اطہر کمبوہ پہلوان۔ اوہناں دا صاحبزادہ جی منیر کمبوہ پہلوان، منیر کمبوہ۔ آؤ جی، وڈیاں ٹیماں، صوفی سخاوت کبڈی کلب، بھائی صابر صاحب، ٹیم کوچ پاکستان ایئر فورس نا واسطہ۔ آؤ جی بھائی صابر صاحب، صوفی سخاوت کبڈی کلب اور 215 سال شبیر جی ٹیم گراؤنڈ لئی بھائی ذیشان۔ آؤ جی بھائی کلیم اللہ ہن گراؤنڈے آئیے آپاں، ادھرلیاں دونے ٹیماں گراؤنڈے آؤ۔ زندہ باد جی۔ استاد خلیل کمبوہ صاحب، بابا خلیل کمبوہ پہلوان، ایہناں دی سپیشلی دستار بندی کیتی جائے گی۔ زندہ باد جی۔ اطہر کمبوہ پہلوان، اطہر کمبوہ۔ لؤ جی، 5 منٹ دا سماں اتلیاں دوناں ٹیماں کول، 5 منٹ دا سماں اتلیاں دونے ٹیماں گراؤنڈے آ جاؤ کہ واجاں ماریاں، بلایا کئی وار وے، کسے نے ساڈی گل نہ سنی۔ اطہر پہلوان، منیر کمبوہ پہلوان، مقصود پہلوان، مقصود کمبوہ۔ استاد خلیل صاحب زندہ باد جی۔ میاں منظور پہلوان صاحب، میاں منظور صاحب ہو گئے نیں۔ خلیل ناز پہلوان، خلیل ناز، خلیل ناز پہلوان۔ آؤ بھائی خلیل صاحب، میاں خلیل ناز۔ محمود کمبوہ پہلوان، محمود کمبوہ۔ خلیل ناز آ گیا جی، محمود کمبوہ صاحب۔ استاد شبیر صاحب وی میرے لاگے نیں، استاد شبیر۔ او جی میاں خلیل صاحب، میاں خلیل ناز۔ Sir please. Chaudhry امجد بھلر صاحب، چوہدری آفتاب نمبردار صاحب باقاعدہ طور تے ایہہ دستار بندیاں کر رہے نیں، زندہ باد جی۔ استاد شبیر صاحب، ٹیم کوچ 215۔ اور محبتاں دا شکریہ میرا ویر۔ امین پہلوان، امین پہلوان، استاد امین پہلوان، استاد امین پہلوان۔ ویل ڈن، زندہ باد استاد فاروق گجر جی، ویلکم میرا ویر راغب گجر پتی والا، ویل ڈن، زندہ باد، محبتاں شکریہ۔ استاد راشد پہلوان، محمد ریاض پہلوان، نصیر کمبوہ اور استاد نور حسن پہلوان، ایہہ تشریف لیاؤن۔ ایہہ مدثر بھائی گراؤنڈ چ آ، مدثر بھائی گراؤنڈ چ آوے، مدثر۔ آؤ جی لالہ عبیداللہ جی۔ میں تہانوں جان کے سب توں آخر تے رکھیا، ایتھے آؤ۔ لو جی، اک واری منور کمبوہ، استاد منور کمبوہ۔ لالہ جی میرے لاگے آ جاؤ ذرا۔ لالہ عبیداللہ کمبوہ جی آؤ پلیز۔ استاد نور حسن صاحب۔ اور محبتاں شکریہ بھائی خان گجر، چک نمبر 200۔ راشد پہلوان زندہ باد جی۔ ویل ڈن، زندہ باد۔ چوہدری فرحان کونسلر صاحب، چوہدری فرحان کونسلر۔ لو جی، تاڑی مارو، سلطان آف سمندری، شیر پنجاب، لالہ عبیداللہ کمبوہ۔ مظفر، استاد مظفر پہلوان، استاد مظفر پہلوان۔ جناب نور حسن کمبوہ۔ لو جی، اک واری بھرپور تاڑی مارو۔ ایس سمیں سلطان آف سمندری، شیر پنجاب، لالہ عبیداللہ کمبوہ۔ استاد نور حسن کمبوہ صاحب دی سپیشل دستار بندی کیتی جائے گی۔ استاد نور حسن کمبوہ، چوہدری آفتاب نمبردار صاحب، چوہدری امجد بھلر صاحب، باقاعدہ طور تے ایہہ محبت کیتی جا رہی اے، زندہ باد جی۔ بہت شکریہ لالہ نور حسن کمبوہ صاحب، thank you. لو جی، ہن واری آ گئی آ سمندری دی پگ، جیہنے کبڈی دے وچ پوری دنیا چ سمندری دا نام اچا کیتا اور پاکستان دے سبز ہلالی پرچم دا مان بنیا۔ شیر پنجاب کہیا گیا کدی، کدی سلطان آف سمندری کہیا گیا۔ تہاڈیاں بہت ساریاں تاڑیاں، لالہ عبیداللہ کمبوہ، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ مرضی ہے تیری بھراوا۔ لالہ، لالہ پیور پنجابی تے رکھدا ٹھاٹھ نوابی، کسے نوں ہتھ کی پاؤنا، ایہنے تے ٹور نال جیونا۔ لالہ پیور پنجابی، پنجابی، پنجابی۔ 2012، 13، 11 انگلینڈ گیا تے دھوڑاں پٹیاں۔ پوری دنیا دے کبڈی پریمیاں نے کیتا منڈے نال پیار۔ لالہ عبیداللہ کمبوہ، شیر پنجاب۔ لالہ جنی کھیڈ کبڈی توں کھیڈ چھڈی، میچ اک اک پھل گلاب تیرا، تیری کھیڈ بہادری ویکھ کے ای عاشق ہویا سی پورا پنجاب تیرا۔ اج 215 والیاں نے کیتا مان، چوہدری علی اکبر گجر صاحب نے کیتا مان، چوہدری علی اصغر گجر صاحب نے کیتا مان، نوید جٹ بھرا نے کیتی محبت، محبت کیتی ذیشان کمبوہ پنجاب پولیس نے۔ 215 نے کیتا پیار لالے عبیداللہ کمبوہ دے نال۔ لالہ، لالہ، لالہ جنی کھیڈ کبڈی توں کھیڈ چھڈی، میچ اک اک پھل گلاب تیرا، تیری کھیڈ بہادری ویکھ کے ای عاشق ہویا سی پورا پنجاب تیرا۔ پوری دنیا دا محبوب کبڈی کھڈاری۔ لالہ جی بہت شکریہ۔ Hello, hello. جی۔ ویل ڈن، زندہ باد۔ آؤ جی وڈیاں ٹیماں، ہن دونے گراؤنڈے آ رہے او وڈیاں ٹیماں۔ Hello, hello, hello. استاد شہادہ رینچ جی، ویلکم، ست بسم اللہ جی نے۔ انٹرنیشنل کبڈی کھڈاری استاد شہادہ رینچ، ویل ڈن، زندہ باد۔ اور جناب چوہدری خالد محمود گل صاحب، انشاءاللہ، انشاءاللہ، MPA جناب چوہدری خالد صدیق صاحب، آفتاب نمبردار صاحب، میاں عثمان صاحب، چوہدری امجد علی بھلر صاحب، محبتاں شکریہ۔ جناب چوہدری قیصر صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور میرا ویر ساجد جٹ، بھائی آصف صاحب، محبتاں شکریہ۔ طلحہ بٹ، ویل ڈن، زندہ باد۔ میرے سٹیج دے VIP گلدستے دے وچ کیتا اضافہ جناب لالا عبیداللہ کمبوہ، ویل ڈن، زندہ باد۔ راشد پہلوان۔ چٹ کپڑیے باہر جاؤ جی، ہن ٹیماں آپاں گراؤنڈ لائیے۔ ایہہ چٹ کپڑیے باہر جاؤ۔ شہادہ رینچ اوہ کبڈی کھڈاری آ کہ جیہنے دنیا دے وڈے ملاں نوں جپھے مارے آ۔ ایہہ کہندے بہاری پوریے تے جدوں گلاں ہوئیاں 500-500 ڈالر دیاں، فیر شہادے رینچ نے وی پوری کھیڈ وکھائی آ۔ کہندا وی اپنا بائی سی تے شہادہ رینچ وی اپنا بائی سی۔ دوہاں دی اوس ٹائم طوطی بولدی سی، ٹل پورے سن۔ فیر لوکاں ویکھی ایہہ کبڈی شہادے رینچ دی تے کہندے دی۔ جیو شہادیا رینچا، زندہ باد استاد شہادہ رینچ۔ فیر کوچنگ کیتی اے پاکستان آرمی دی اور بہت ودھیا پرفارمنس رہی۔ لالا عبیداللہ کمبوہ، شہادہ رینچ جی، بہت بہت شکریہ۔ آؤ جی ٹیماں میدان دے وچ، گراؤنڈ سر خالی کریے۔ زندہ باد جی۔ سٹیج دے اُپر تشریف فرما علاقے دا مان، علاقے دیاں پگاں، چوہدری خالد محمود گل، امیدوار برائے قومی اسمبلی، انشاءاللہ ممبر قومی اسمبلی۔ اک واری فیر ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید کہ تسیں آئے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاں دل پیا بھنگڑے پاؤندا اے، ہن ڈھول خوشی دے وج گئے نیں۔ چوہدری خالد محمود گل، چوہدری امجد بھلر صاحب، چوہدری آفتاب نمبردار صاحب، میاں محمد عثمان صاحب، چوہدری قیصر گجر صاحب، بہت بہت شکریہ۔ چوہدری خالد صدیق صاحب سر، بہت بہت شکریہ۔ چوہدری علم علی نمبردار صاحب سر، بہت بہت شکریہ۔ چوہدری ساجد جٹ صاحب، بہت شکریہ۔ چوہدری خالد صدیق صاحب، بہت شکریہ۔ چوہدری آصف بھائی صاحب، بہت بہت شکریہ۔ آؤ جی، مقابلے دا کریے آغاز، کبڈی دا کریے آغاز۔ وڈی ٹکر، چوہدری خالد محمود گل صاحب، انٹرنیشنل مقابلہ ہون لگا۔ دنیا دے وڈے مل پرفارم کرن لگے نیں۔ کبڈی چیتے رہے گی 215 دی انشاءاللہ۔ بہت شکریہ چوہدری آفتاب نمبردار صاحب دی محبت دا بہت شکریہ۔ 214 والے نمبرداراں نوں اچیچا طور تے 1000 روپے دا مان۔ بہت بہت شکریہ، بہت مہربانی۔ ہن لگنا پتہ کہ جتے گا کون، ہن لگنا پتہ کہ کون کرے گا دلے دی یاد تازہ، تے احمد کھرل دے وانگ دلیر کیہڑا۔ پتہ لگ جو وچ میدان یارو، اج دی کھیڈ دا ببر شیر کیہڑا۔ میدان کرے گا فیصلہ۔ ادھروں سنمان ہون لگا چوہدری علی اکبر گجر چیئرمین، چوہدری علی اصغر گجر آئرلینڈ، اچیچا طور تے عتیق کمبوہ، لالے عبیداللہ کمبوہ دے چھنجے شاگرد دا، اپنے پنڈ دی مٹی نال محبت کردے پئے۔ چوہدری علی اکبر گجر، چوہدری علی اصغر گجر of Ireland, 70 CC motor cycle, Atiq Kamboh دا سنمان۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آؤ جی، وڈیاں ٹیماں ویرے ہن گراؤنڈے، بھائی ذیشان ویرے، آپاں ٹیماں گراؤنڈے لائیے ویرے ہن۔ 1 منٹ دا سماں۔ اور بھائی خان صاحب، بھائی 54 جڑانوالے توں ویل ڈن دیندا بھائی، بھائی راقم گجر صاحب، استاد فاری جی ویلکم، محبتاں دا شکریہ۔ اور کوچ فاری گجر وی اترے گا میدان دے وچ۔ راشد پہلوان جی زندہ باد، صدقے۔ سوہنی بدھی ہوئی پگ میرے بھرا نے، مالک سلامت رکھے۔ راشد پہلوان لو جی زندہ باد، بہت بہت شکریہ۔ استاد نور حسن صاحب، اک واری فیر شکریہ ادا کراں گے۔ اور جنے وی متر اپنے ہوئے، نذیر جٹ بھرا دی محنت، ذیشان میرا بھائی، پنجاب پولیس، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ بہت شکریہ جناب راشد پہلوان صاحب، سو thanks کہ میرے بھائی ولوں اچیچا طور تے ایہہ 2000 روپے دا مان کمنٹیٹرز واسطے۔ سو thanks میاں خلیل صاحب، بہت بہت شکریہ۔ میاں خلیل ناز، صدقے، بڑا خوبصورت نام اے ناز، کھیالوی صاحب چیتے آ رہے نیں۔ اور بہت شکریہ چوہدری انور علی نمبردار چک نمبر 215 دا مان، جناباں ولوں اچیچا طور تے 1000 روپے دا انعام۔ فیر محبت آئی، پیار آیا، بہت بہت شکریہ۔ اپنے پنڈ دی مٹی نال محبت، بہت شکریہ، زندہ باد۔ کہ تھاں تھاں رب دی رحمت وسدی، کردا نور سویرے، اج وی ساڈے پنڈ وچ آؤندا ویکھ سرور سویرے۔ تے میں سنیا جد پتراں پڑھیاں پاک نبی دیاں نعتاں، اللہ اللہ کردا سی ہر رکھ دا بور سویرے۔ تے اوہدا ورد پکاؤندے پنچھی چوگاں لئی اڈ جاندے، اوہدی آس تے ٹر پیندے نیں سب مزدور سویرے۔ تے رب سلامت رکھے سندھو چانن ساڈے پنڈ دا، رب کرے نہ ہون کدی وی ساتھوں دور سویرے۔ رب سلامت رکھے سندھو چانن ساڈے پنڈ دا، رب کرے نہ ہون کدی وی ساتھوں دور سویرے۔ 215 بمقابلہ چک نمبر 208 صوفی سخاوت کبڈی کلب۔ بھائی صابر صاحب، پاکستان ایئر فورس، برائے مہربانی ایہہ ٹیم لے کے گراؤنڈے آؤ۔ سو ودھیا مقابلہ میرے ویرو کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ پنجابیاں دی محبوب کھیل کبڈی۔ اج 215 دی دھرتی دے اُتے لمے چوڑے خرچے کیتے کہ لڑائیاں جے کریے تے چرچے نئیں ہوندے، چوریاں جے کریے تے پرچے نئیں ہوندے، کوڈی جے کرائیے تے خرچے نئیں ہوندے۔ ایہہ اوہ اخیر کر گیا یا نھیر کر گیا۔ اللہ ہی، ایہہ سانبھ کے رکھنا ای میرے۔ اخیر کر گیا۔ بہت دیر ہو گئی۔ مہربان تے آتے کی سی، گر تم حسیں نہ ہوتے، ہم مہرباں نہ ہوتے۔ بہت شکریہ میاں خلیل صاحب دی محبت دا۔ سو thanks, بہت بہت شکریہ۔ جناب خالد محمود گل صاحب بڑے باذوق بندے نیں اور بڑے محبت والے جی نیں، بڑے لٹریری بندے نیں۔ اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ زندہ باد۔ اور بڑے محبت والے جی چوہدری خالد محمود گل صاحب، چوہدری عارف محمود گل صاحب، کہ یاراں نال یاریاں نبھائیاں نال جانیاں، تے سچے دلوں جیہڑیاں نیں لائیاں نال جانیاں، تے نال جانے زندگی دے جیہڑے بلے لٹے، پیار تے محبتاں ودھائیاں نال جانیاں۔ پیار محبت ودھاؤن والے جی چوہدری خالد محمود گل، نال جانے زندگی دے جیہڑے بلے لٹے، پیار تے محبتاں ودھائیاں نال جانیاں۔ نالے چوہدری عارف محمود گل صاحب، چوہدری خالد محمود گل صاحب، کہ رب نال مڈھ توں یارانے ساڈے آ، دنیا تے آئے ہاں نظارے لین لئی۔ راجے کھیلے ایہو ہے کمائی جٹ دی، یار پچھے کھڑے زندہ باد کہن لئی۔ راجے کھیلے ایہو ہے کمائی جٹ دی، یار پچھے کھڑے زندہ باد کہن لئی۔ چوہدری آفتاب نمبردار صاحب، چوہدری امجد بھلر صاحب، میاں محمد عثمان صاحب، زندہ باد۔ چوہدری خالد صدیق صاحب اور میرے بھائی چوہدری قیصر گجر، تحصیل سمندری دا منیا پرمنیا سماجی نام، سابق تحصیلدار چوہدری ساجد جٹ جی، بہت شکریہ۔ میاں عثمان جی، بہت بہت تھینکس۔ کھدروالے والے شہزادیاں دا بہت شکریہ، بہت مہربانی۔ آدم جٹ بھرا، زندہ باد۔ آدم جٹ سرویا، چک نمبر 203، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ صدقے آؤ جی ٹیماں۔ میاں خلیل ناز، کہ دل نوں سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ تے مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں۔ تے ناز ہوریں وی کھا گئے دھوکھا، سندے ساں ہوشیار بڑے نیں۔ ناز ہوریں وی، جناب ناز خیالوی صاحب، بہت شکریہ، تسیں نئیں۔ زندہ باد۔ آ جی ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آپاں پنجابی، ساڈیاں کھیڈاں پنجابی، چوہدری انور نمبردار صاحب، ساڈا وسیب پنجابی، ساڈی بولی پنجابی، اسیں پنجاب دی وسوں نال جڑے ہوئے لوک، ساڈی رہتل پنجابی، پر تبدیلی آ گئی۔ چوہدری خالد محمود گل صاحب، وقت بدلدا رہندا، پنڈ وی کہندے شہراں دے محلے بن گئے نیں۔ کہ ساڈی رہتل بہت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سن۔ اج مڑ مڑ چیتے آؤندے جنڈ، بوہڑ، شریہاں، ون، تے اوہ کھدو، پینگھاں، ठीकरियां اتے گڈی گڈے دی جنج۔ کتے لکن مٹی کھیڈنا، کتے ڈنڈا ڈک تے ونجھ، تے بن ڈھوڈے لوہڑی منگنا اتے گھر گھر پاؤنا شور۔ اوہ اڈیاں گوڈے رگڑنا، مینہ پینا زورو زور۔ اور چوہدری قیصر صاحب، اوہ سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پسو نواؤنے رج، اوہ اک دوجے نوں ٹوبنا، فیر بھج او بھائیا بھج، تے ماواں دا گھرے اڈیکنا، بھیناں دے کرنے تے، اتے گبھروآں کوڈی کھیڈنی۔ سنجنی، کتے رج رج کھانے گھیے، تے مٹیاراں وچ ترنجنی، تے گبھرو وچ میدان۔ او پگاں شملے والیاں، او پریا او پردھان، تے او پتر دھرتی ماں دے، جنہاں کدے نہ توڑے مان۔ یاراں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ تے آ رہتل دیس پنجاب دی، اسیں بیٹھے منوں وسار۔ اساں انج وسیبا بدلیا، اسیں گئے پچھوکڑ ہار۔ تے بابا جی ہن کی حقیاں دا گڑکنا، کی ہکنے ڈنگر ڈھور۔ اساں اپنے آپ نوں لٹیا، اسیں آپے ای اپنے چور۔ ہن کی حقیاں دا گڑکنا، کی ہکنے ڈنگر ڈھور۔ بہت شکریہ جناب میاں خلیل ناز صاحب نوں اچیچا طور تے کمنٹیٹرز واسطے، اور لالا عبیداللہ کمبوہ دا اک واری فیر تھینکس کراں گے، شکریہ کراں گے، اچیچا طور تے رلت کیتی۔ ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ بہت شکریہ زین جی، ٹیماں لیاؤ، بھائی نوید جٹ، ٹیماں لیاؤ، حسیب گجر، ٹیماں لیاؤ۔ آؤ جی بھائی ذیشان یار، اینی لیٹ نہیں آپاں کرنی، موسم یار خراب ہو رہیا، مہربانی۔ آؤ جی بھائی صابر، ایہہ ہن دونے ٹیماں گراؤنڈے آ جاؤ جلد توں جلد۔ سو ودھیا مقابلہ چند پلاں توں بعد کھیڈیا جانا۔ پنجاب پاکستان دی اج کریم اکٹھی ہوئی آ 215 دی پوتر دھرتی اتے۔ سو ودھیا مقابلے دی شروعات ہون جا رہی آ۔ چک نمبر 215 بمقابلہ صوفی سخاوت کبڈی کلب، چک نمبر 208۔ ہیلو۔ جی۔ ہیلو۔ آؤ جی، ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ۔ عوام اس توں زیادہ جی۔ اور محبتاں شکریہ میرا ویر بگا برینڈ۔ جیہدیاں پریتاں کہ زندگی وچ اساں کجھ جوڑیا نہیں، لگدے یار بنائے آ۔ سنگ لاہ کے اپنے بختاں نوں تے ناں سجناں دے چمکائے آ۔ نہیں محسوس کرایا سجناں نوں ڈنگ زندگی وچ جتنے اوکھے آئے آ۔ لقمان، پیار پنایا نہیں جاندا، گھاٹے جھل جھل کے اسیں سجن بچائے آ۔ بگا برینڈ جی ویلکم۔ اور میرا ویر لالے عبیداللہ سب توں وفادار چھندا شاگرد بھولا گجر سعودیہ توں ساڈے نال نال، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اج بھا جی راجہ وسیم بڑا چٹا ہویا۔ اپنے توں 500 سر دینا پیا۔ آؤ جی ٹیماں ہن، بھائی ذیشان، ہن ٹیماں آپاں گراؤنڈے لئیے برائے مہربانی۔ اور 208 بھائی صابر، آخری کال آ، مہربانی۔ ٹیم کوچ چک نمبر 208 صابر پاکستان ایئر فورس۔ آؤ جی آخری کال، دونے ٹیماں ہن گراؤنڈے آ جاؤ۔ انشاءاللہ چند لمحات توں بعد کلیم اللہ جٹ، نبیل بندے شاہ، نال نال عاصم راجہ، میاں مقدس، اویس کنگ ورگے گبھرو، رانے چاند ورگے ببر شیر، رانے کامی ورگے، علیم گجر ورگے، نعمان صفدر ورگے ببر شیر، لالے عثمان ورگے شیر، عتیق کمبوہ ورگے ببر شیر بن گئے کھیڈ میدان دی زینت۔ اج دا ودھیا مقابلہ میرے ویرو 215 دے کبڈی کپ دا کہ بلے بلے نی کبڈیے، شاباش شاباش نی کبڈیے، جگ اتے رہن سدا ای چڑھائیاں تیریاں، ایہو رب اگے آ دعاواں میریاں، ایہو رب اگے آ دعاواں میریاں۔ زندہ باد جی۔ کبڈی دے مقابلے دا آغاز، وڈی ٹکر ہون لگی اے۔ پاکستان دے وڈے مل اترن لگے میدان دے وچ۔ ہن لگنا پتہ کہ جتے گا کون۔ صدقے، زندہ باد، زندہ باد۔ کون جائے گا جت کے، لگ جائے گا پتہ کہ پڑ پین لگا سانھاں دا اتے کبڈی دے میدان اندر پتہ لگنا ہے جاناں۔ جیو قربان کوڈو، ببر شیر اللہ جاندا۔ میں لائیو کہہ رہیا، واقعی جینوئن ببر شیر، خدا دی قسم۔ اللہ ایہنوں سلامت رکھے پروردگار۔ میاں خلیل صاحب، بہت شکریہ۔ ہن ٹیماں ذرا گراؤنڈ چ آ جان پلیز کائنڈلی، تاکہ آپاں کبڈی نال جڑیے۔ بہت شکریہ۔ اور استاد شاداں رینج، اللہ جاندا بہت ویلا پرانا چیتے آیا لالہ عبیداللہ جی، 2014 دی آرمی کبڈی چیمپئن شپ، 2015، اور بہت سارے ایہو جیہے ایونٹ چیتے آئے نیں کہ جدوں استاد شاداں رینج کوچنگ کر رہیا سی، باقی جدوں اوہناں نے کھیڈیا وا، اوہ بہت میگا ایونٹ ہوئے، بہت چنگا، کینیڈا جا کے بہت ودھیا پرفارمنس رہی اور پاکستان آرمی دی نمائندگی 1999 اور 2000 دے وچ جدوں آرمی پہلی دفعہ نیشنل چیمپئن بنی آ، اودوں استاد شادے رینج the performance بڑی نال نال رہی۔ لے ایدھرلے بنے پاکستان دا منیا پرمنیا نام، پاکستان دا منیا پرمنیا کوچ شہباز علی بندیشہ، سفیان گل ویر اتردے پئے میدان دے وچ۔ صدقے، خوش آمدید۔ ذرا تاڑیاں چاہیدیاں ویر دیاں۔ کبڈی دا سیواکار آ، نکے نکے گبھرو لے کے نکلیا سی تے پاکستان کی دنیا تے راج کرن والا کوچ، انٹرنیشنل کبڈی کوچ، کوچ پاکستان واپڈا، شہباز علی بندیشہ۔ ست بسم اللہ، کوچ BRB، Shahbaz علی بندیشہ، سفیان گل بھرا، بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، صدقے، صدقے۔ اور لالہ عبیداللہ کمبوج جی، ایہناں دا وی بہت شکریہ کہ بڑا زبردست کبڈی کلب جوڑیا، سانجھا پنجاب کبڈی کلب، جیہڑا کینیڈا چ وی کرے گا پرفارم۔ ویل ڈن لالہ عبیداللہ کمبوج جی، صدقے، زندہ باد۔ اور بھائی عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، چوہدری خورشید عالم سندھو صاحب دی محبت لالہ عبیداللہ کمبوج دے نال۔ سانجھا پنجاب کبڈی کلب، کنگ آف کیلگری، چوہدری عرفان اکرم وڑائچ، بہت بہت شکریہ، سو تھینکس، زندہ باد۔ پنجابی نے کیلگری دے وچ جا کے پنجاب بنایا ہویا۔ بلے بلے، صدقے، صدقے، زندہ باد جی۔ استاد شاداں رینج، اپنا ڈھوٹیاں گروپ، لو you, زندہ باد، ویل ڈن۔ اک واری بہت چنگا لگن ڈیا کہ اج بہت ودھیا ماحول بنیا ہویا کہ اوہ دوست اج پرانے یار ملے اک واری فیر۔ زندہ باد لالہ عبیداللہ کمبوج جی، راشد پہلوان جی، استاد شہباز بندیشہ صاحب، استاد شاداں رینج۔ اور زندہ باد جی۔ اج اک واری فیر 215 دی بھاگاں والی دھرتی تے پھبیا ہویا کبڈی میلہ۔ اور بہت شکریہ ادا کراں گے اس ویر دا کہ جیہنے اپنے بھراواں نوں، پتراں نوں پورا تھاپڑا مار کے رکھیا۔ سابق چیئرمین یونین کونسل 215 دا مان، چوہدری علی اکبر گجر چیئرمین، زندہ باد۔ اج اس ویر دے سدے تے علاقے دا مان، علاقے دیاں پگاں، چوہدری عارف محمود گل، چوہدری امجد بھلر صاحب، زندہ باد۔ اور ٹھیک چوہدری میرے انتہائی محترم چوہدری قیصر گجر صاحب، چوہدری آفتاب نمبردار صاحب، میاں عثمان صاحب، ست بسم اللہ، اور چوہدری اصغر گجر آئرلینڈ بیٹھا ہویا ویر، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ چوہدری غفران جٹ آف آئرلینڈ، چوہدری عمر گجر صاحب، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ آئرلینڈ بیٹھے ہوئے جنے وی متر نیں، سب دا بہت بہت شکریہ۔ نوما گجر ویر آئرلینڈ، چوہدری علی اصغر صاحب، بہت شکریہ۔ اج ایہناں ویراں ولوں، چوہدری علی اکبر گجر صاحب ولوں، چوہدری علی اصغر صاحب ولوں اچیچے طور تے عتیق کمبوہ دا 70 سی سی ہونڈا موٹر سائیکل نال سنمان وی انشاءاللہ۔ ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، بہت شکریہ۔ آؤ جی، دونے ٹیماں برائے مہربانی ہن گراؤنڈ تے اپڑو۔ آخری کال، چک نمبر 208 بامقابلہ چک نمبر 215۔ اج دا ایہہ سپر فائنل مقابلہ چند لمحات بعد کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ کہ پنڈیاں اتے پیندیاں لشکاں جوں بجلی اسمانی، دوپہر کھڑی دے وانگ دیکھ لو کھڑدی پھرے جوانی۔ راج لہیڑی نئیوں کسے توں گھٹ کہاندے، اک دوجے نوں پھردے دھوڑ چٹاندے۔ اور لیجنڈ کبڈی کھڈاری استاد شادا صاحب اور پاکستان the one number coach استاد شہباز علی بندیشہ اور نال نال لالا عبیداللہ کمبوہ۔ زندہ باد جی۔ اور چوہدری محمد اشفاق گجر صاحب آئرلینڈ توں، نال نوما گجر، بھرا عمر گجر۔ اور زندہ باد جی، چوہدری نوما گجر اور چوہدری فرحان علی رندھاوا۔ ست بسم اللہ جی ولوں، میرے بھائی ولوں اچیچا طور تے 1000 روپے دا مان۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آؤ جی، ایہہ ہن ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ آؤ یار، موسم خراب آ۔ 208 تے 215، ایہہ ٹیماں گراؤنڈے آؤ جلد توں جلد۔ سو ودھیا مقابلہ کھیڈیا جانا چند پلاں توں بعد کھیڈ میدان دے اندر۔ اور محبتاں دا شکریہ۔ ایس سمیں جناب انشاءاللہ، انشاءاللہ ایم این اے جناب چوہدری خالد محمود گل صاحب میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی زینت، اوہناں دے نال نال آفتاب نمبردار صاحب، چوہدری خالد صدیق جی ویل ڈن، اور نال نال جناب میاں عثمان صاحب، جناب چوہدری امجد بھلر صاحب، چوہدری علی اکبر صاحب چیئرمین ویل ڈن، زندہ باد۔ محبتاں شکریہ جناب چوہدری علی اصغر صاحب آف آئرلینڈ، ویل ڈن، زندہ باد، ویل ڈن، زندہ باد۔ اور جناب نوما گجر جی ویل ڈن، زندہ باد۔ اور گجر سپورٹ جناب چوہدری لقمان گجر، محبتاں دا شکریہ، ویل ڈن، زندہ باد۔ آؤ جی ٹیماں، بھائی ذیشان آخری کال کہ واجاں ماریاں، بلایا کئی وار وے، کسے نے ساڈی گل نہ سنی۔ ٹیماں گراؤنڈے آ جاؤ جلد توں جلد۔ یار ٹیماں ہن گراؤنڈ چ آ جاؤ، مہربانی آ۔ بہت ساری دنیا لائیو جڑی آ، آپاں لائیو جا رہے آں پوری دنیا چ۔ آ یورپ چ میچ ویکھیا جا رہیا، کینیڈا توں بار بار فون اور کالاں وی آ رہیاں دوستاں دیاں کہ میچ دا آغاز کرو، کمنٹس آ رہے نیں۔ مہربانی، لہندا چڑھدا آسٹریلیا، پوری دنیا، کیونکہ آپاں گلوبل ولیج چ وسدے پئے آں جناب بھائی خالد محمود گل صاحب، اور پوری دنیا دے شائقین لائیو نظارہ کردے پئے نیں اس ٹائم اج دے اس میچ دا۔ بہت مہربانی، ٹیماں ذرا گراؤنڈ چ آ جان۔ بہت شکریہ چوہدری علی اکبر گجر چیئرمین صاحب دا۔ اک واری فیر تھینکس کراں گے، اک واری فیر شکریہ کراں گے کہ کبڈی the promotion واسطے کم کیتا۔ بہت مہربانی۔ زندہ باد جی۔ اور جی ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، بہت شکریہ۔ اور میرا بھائی چوہدری زین گجر صاحب ولوں اچیچا طور تے 2000 روپیہ محبت ہے، پیار ہے کمنٹیٹرز واسطے۔ بہت شکریہ۔ ٹیماں گراؤنڈ چ آ جان، ٹائم کافی ہو چکیا۔ اوہ کہندے آ نا کہ ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں، گل ایہہ تے دسی ہے جی وڈیاں مفکراں۔ نالے سبھناں دی تقدیر ہے ویلا، تے راٹھاں دی جاگیر ہے ویلا۔ تے پاؤندا اے جد بھندی کدھرے، کردا لیرو لیر ہے ویلا۔ تے وڈی پگ دا مان کریں نا، پگاں دیندا چیر ہے ویلا۔ تے ویلے دی کوئی قدر جے جانے، ماپے، مرشد، پیر ہے ویلا۔ ویلے دی کوئی قدر جے جانے۔ اج دی فریاد پردھان چوہدری خالد محمود گل، چوہدری عارف محمود گل، سابق تحصیل ناظم، سابق ممبر صوبائی اسمبلی، اوہناں دے نور چشم جناب چوہدری عارف محمود گل صاحب دے وڈے ویر، علاقے دا مان، بہت بہت شکریہ۔ اج دی جنج دا لارا چوہدری علی اکبر گجر صاحب دے سدے تے 215 دے میلے نوں رونق لاؤن واسطے اپڑے۔ جی آیاں نوں، خوش آمدید۔ ٹیماں وی آ جاؤ گراؤنڈ چ۔ بہت شکریہ لقمان بھرا۔ لو جی، ٹیماں گراؤنڈ وچ ان ہون جا رہیاں اور بھائی خان جی ویل ڈن، زندہ باد، اور میرا ویر راقب استاد بھائی۔ لو جی، ٹیم 215 دی آ گئی استاد جی۔ لو جی، جیہڑا کبڈی نال پیار کردا، اک واری تاڑی مارو۔ چک نمبر 215، میزبان ٹیم کمیٹی استاد شبیر دی چھتر چھاویں بنے گے میرے کھیڈ میدان دی زینت، جیہدے وچ میرے ویرو پنجاب پاکستان دے سپر ڈپر کبڈی کھڈاری۔ جی، زین بھائی، ذرا پراں کرنا اگوں بھائیاں نوں۔ مہربانی سر، دوستاں نوں کہہ دینا۔ ٹیم انٹروڈکشن کریے، ٹیم وڑن لگی گراؤنڈ۔ سر، مہربانی ذرا۔ پتر، گراؤنڈ نہ وڑیو باقی بندے، باقی بندے گراؤنڈ خالی کر دیو، مہربانی۔ ریفریز اپنی پوزیشن تے جان۔ لالا تنویر کمبوج جی جاؤ، سیٹی لے۔ لو جی، ٹیم گراؤنڈ دے وچ ان ہون جا رہی آ۔ چک نمبر 215 جناب چوہدری علی اصغر گجر آف ایئرلینڈ، جناب چوہدری علی اکبر گجر چیئرمین، جنہاں دی چھتر چھاویں اکیڈمی بنے گی میرے کھیڈ میدان دی زینت۔ چک نمبر 215۔ ایس سمیں ڈھولاں دی تھاپ دے اتے گبھرو بنن گے کھیڈ میدان دی زینت۔ کبڈی دے عشق دے راہیں پوری دنیا دے وچ 215 دا کبڈی کپ لائیو کاسٹ کیتا جا رہیا۔ نواں لاہور سپورٹس، TSL 1 ورلڈ کبڈی ٹی وی اور فورج نیوز HD T V. آ گئی ٹیم جی۔ جی ملک صاحب۔ سر جی، بندے تے پراں کرو اک واری، مہربانی، اس طرح زیادتی نہ کریے ہن آپاں، مہربانی کرو۔ جی ذیشان بھرا، ایدھرلے بنے صاحب کمبوہ ویر وی اتریا میدان دے وچ، ٹیم اترن لگی میدان دے وچ۔ چک نمبر 215، اتحاد کبڈی کلب، استاد شبیر حسین ٹیم لے کے اتردا پیا۔ ذیشان کمبوہ پنجاب پولیس، صدقے، صدقے طلحہ کمبوہ، حمزہ کمبوہ، سب توں اگے اگے کمبوہاں دا پت عتیق کمبوہ، جیہدا سنمان موٹر سائیکل دے نال، صدقے۔ آ صدقے عمر کمبوہ، آ تاڑی مارو۔ چک نمبر 42، پرانا لوپوکی، عاصم راجہ، آ صدقے۔ چل پئی عاصم راجہ، انٹرنیشنل کبڈی کھڈاری راجہ، اوہدے مگر مگر کیالے والا میاں، میاں مقدس، اوہدے مگر مگر چوہدری یوسف جٹ دا پتر، پنڈ 56 جی میکیالا، ناں محمد اویس، لاڑنا کہندے کنگ، اوہدے مگر مگر سہ ملکی ٹورنامنٹ the international کپتان، پاکستان دی قومی ٹیم دی کپتانی کرن والا شہزادہ کلیم اللہ جٹ، مرید حسین جٹ دا پتر، پنڈ 205 ریوے، اوہدے مگر مگر وسیم بھالو جٹ، کمالیے والا شیر، بلے انٹرنیشنل کبڈی کھڈاری، پنجابیاں دی اکھ دا تارا، وسیم بھالو، بھالو، بھالو۔ اور ٹیم آ گئی کہ صابر جی، آخری کال، آخری 1 منٹ دا سماں۔ اور صدقے ببر شیر نبیل بندیشہ، پنڈ 49 جی منڈا پنڈ، استاد عامر شکیل بندیشہ، نبیل بندیشہ، پاکستان ایئر فورس، ایس سیزن دا بہترین ریڈر نبیل بندیشہ۔ سر، گراؤنڈ تے خالی کریے، مہربانی۔ آؤ جی بھائی صابر، آخری کال آ، ٹیم ہن آپاں گراؤنڈ لے کے آئیے، گراؤنڈ ویرے کلیئر رکھنا۔ ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں اک کبڈی دے سپر سٹار میرے کھیڈ میدان دی زینت۔ بھائی صابر، آخری کال آ۔ بھائی صابر، آخری 1 منٹ دا سماں۔ صابر کوچ 208 پاکستان ایئر فورس، مہربانی اے صابر بھرا۔ ہن ٹیم ذرا گراؤنڈ چ آؤنی چاہیدی آ۔ ویسے ہن نا زیادتی ہون ڈئی آ۔ بھائی نوید جٹ، آپاں سنمان۔ صابر بھائی، آپاں سنمان کر لئیے اوہدے۔ عثمان کمبوہ، لالہ عبیداللہ کمبوہ دا بھتیج، عثمان کمبوہ لالے عبیداللہ دا شاگرد، چھوٹا لالہ، لالے ورگی دکھ، لالے ورگی ٹور تے لالے ورگے نخرے۔ لالہ عثمان کمبوہ جی، گراؤنڈ چ آ جاؤ۔ لو جی، چوہدری علی اکبر گجر صاحب دے اگے میں گزارش کراں گا تشریف لیاؤن اور باقاعدہ طور تے اس پتر عتیق کمبوہ نوں موٹر سائیکل نال سنمان کیتا جائے گا۔ لالہ عبیداللہ کمبوہ صاحب دے اگے میں ریکویسٹ کراں گا تشریف لیاؤن۔ لالہ عبیداللہ کمبوہ صاحب، لالہ عبیداللہ کمبوہ، چوہدری علی اکبر گجر چیئرمین صاحب دے اگے درخواست کراں گا تشریف لیاؤن اور اپنے دست مبارک نال چابی دین گے اس بچے نوں، اس پتر نوں۔ چوہدری علی اصغر گجر صاحب آئرلینڈ، چوہدری علی اکبر گجر صاحب ایہناں نوں سپیشلی موٹر سائیکل۔ اور چوہدری عامر سہیل صاحب دے اگے گزارش کراں گا تشریف لیاؤن۔ عامر سہیل بھائی، ایہناں ولوں وی 20 سیر بدام اے اس ببر شیر واسطے۔ اور چوہدری علی اکبر گجر چیئرمین صاحب لالہ عبیداللہ کمبوہ دے شیر شاگرد نوں اچیچا طور تے موٹر سائیکل نال سنمان اور عامر سہیل بھرا ولوں 20 کلو بدام، بدام۔ اور لالہ عبیداللہ کمبوہ دے شاگرد عتیق کمبوہ نوں چوہدری علی اکبر گجر صاحب، چوہدری عامر سہیل میرے بھائی ولوں ایہہ 20 کلو بدام، 20 سیر بدام۔ ذرا تاڑیاں مارو۔ عامر سہیل جی زندہ باد۔ کہندے کھڈاری پنڈاں دا مان ہوندے نیں، کھڈاری پنڈاں دیاں پگاں ہوندے نیں۔ کہندے اوہ ورلی ورلی دھرتی آ جتھے کھڈاری جمدے نیں، جتھے شہید جمدے نیں، جتھے صوفی جمدے نیں، جتھے فنکار جمدے نیں۔ ایہہ ورلی ورلی دھرتی تے کھڈاری پیدا ہوندے نیں اور ایہہ سمندری دی دھرتی دے بھاگ نیں کہ ایتھے دنیا دے سٹار پیدا ہوئے نیں۔ کدی لالہ عبیداللہ کمبوہ ورگے ناں، کدی سجاد گجر ورگے ناں، کدی دنیا دے بہترین کبڈی کھڈاری نفیس گجر ورگے ناں۔ اور شبیر کمبوہ بھائی، گلزار کمبوہ بھرا ولوں 10 کلو دیسی گھیو، 10 کلو دیسی گھیو۔ کہندے نقد کیش دتا جا رہیا۔ چوہدری شفیق کمبوہ، چوہدری گلزار کمبوہ ولوں 10 کلو گھیو، عتیق کمبوہ نال پیار کیتا جا رہیا۔ واہ بھئی واہ، تاڑیاں مارو یار۔ نقد پیسے 10 کلو گھیو، 50,000 روپیہ، واہ بھئی واہ، کیا بات ہے۔ چوہدری علی اکبر گجر صاحب، لالہ عبیداللہ کمبوہ، چوہدری شفیق کمبوہ، چوہدری گلزار کمبوہ ولوں۔ لو جی، اس توں بعد چلیے موٹر سائیکل والے پاسے کہ چوہدری علی اصغر گجر صاحب آئرلینڈ بہہ کے ساڈے متر چوہدری علی اصغر گجر صاحب آئرلینڈ اور چوہدری علی اکبر گجر چیئرمین صاحب ولوں اس پتر دا سنمان کیتا جا رہیا اے موٹر سائیکل دے کے۔ زندہ باد۔ لو جی، چابی دتی جا رہی اے موٹر سائیکل دی۔ عتیق کمبوہ دا مان زندہ باد، زندہ باد، زندہ باد۔ صدقے، صدقے، صدقے۔ آؤ جی صابر بھائی جی، آ جاؤ۔ ایہہ ٹیم لے آ بھائی جی ہن گراؤنڈے اور جناب چوہدری علی اصغر گجر صاحب آئرلینڈ۔ اور آئرلینڈ والا بھرا چوہدری علی اصغر گجر، چوہدری علی اکبر گجر صاحب ولوں موٹر سائیکل 70 کھڈاری نوں۔ اوہ کہندے آ نا کہ بہتے بندے ہوندے دھرتی لئی بھار جگ تے، تے روز روز نہیں آؤندے فنکار جگ تے۔ میرا لکھ اے سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کبڈی دے سٹار جگ تے۔ میرا لکھ اے سلام اوہناں ماپیاں نوں۔ اج کبڈی دے کھڈاری نوں اچیچا طور تے موٹر سائیکل سنمان عتیق کمبوہ نوں۔ نعمان گجر، عمر گجر آئرلینڈ، چوہدری اشفاق گجر آئرلینڈ، لائیو نال نال چوہدری علی اصغر گجر، چوہدری علی اکبر گجر چیئرمین صاحب ولوں سنمان 215 دے شہزادے عتیق کمبوہ نوں چابی موٹر سائیکل دی، نال موٹر سائیکل دی کاپی تے نال موٹر سائیکل وی، لیٹر وی نال ای۔ صدقے، تاڑیاں تے مارو یار، زندہ باد۔ اک واری بھرپور تاڑی مارو۔ ایس ایم اے موٹر سائیکل ستکار کیتا گیا کہ جنہاں نوں سائیکل نہیں سی نصیب ہوندے، اوہناں دے توں دن پھیرے، تینوں کھیڈ کھیڈ کے کبڈیے میں بلٹاں اتے دیندے دیکھے گیڑے۔ جیہڑے لاہور جان نوں ترسدے سی، کرا دتے کینیڈا دے ٹور توں۔ صدقے جاواں نی کبڈیے، کئیاں گھراں دیاں کرتیاں غریبیاں دور توں۔ ایس ایم اے موٹر سائیکل ستکار کیتا گیا عتیق کمبوہ دا، جناب چوہدری علی اصغر گجر صاحب۔ اور عتیق کمبوہ دے والد محترم چاچا یوسف کمبوہ صاحب بہت راضی نیں۔ کہ جیہنے جدوں اولاد دے چنگے کارنامے، چنگے کم ماپے سندے نیں تے اونج ای گٹھ گٹھ قد اچا ہو جاندا۔ اللہ پاک ایہناں نوں سلامت رکھے کہ باپ سراں دے تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ میرے بزرگ چاچا جی یوسف کمبوہ صاحب بہت راضی نیں، مبارکباد اے کہ نوجوان کبڈی کھیڈدا۔ اور لالے عبیداللہ کمبوہ نوں ایہدے روحانی والد نوں مبارک اے، ایہدے جیہنے بہت ساری محنت کیتی اے عتیق کمبوہ تے۔ لالا جی زندہ باد، بہت شکریہ۔ لو جی، گراؤنڈ خالی کر دئیے۔ آؤ جی صابر بھائی جی، ہن ٹیم لے کے گراؤنڈ آ جاؤ۔ اور جناب چودھری نومی گجر صاحب، چودھری عمر گجر صاحب، چودھری علی اصغر گجر صاحب ایئرلینڈ، ایہہ لائیو ساڈے نال نال۔ دیکھ لو، 70 اے بھا جی۔ جی، لالے عبیداللہ کمبوہ دے شاگرد دا سنمان۔ پر کہندے نیں پنجابیاں دا اکھان اے، چودھری خالد محمود گل صاحب، کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ، نالے ٹھونگا ماریاں ٹلی وانگ کھڑکن گھڑے۔ جیہڑے استاداں دے گھڑے ہوئے نیں، عاصی کسے جماعتوں نہیں فیل ہوندے، جوڑاں نال جنہاں قاعدے پڑھے ہوئے نیں۔ چودھری قیصر گجر صاحب، اک واری فیر خوش آمدید، اک واری فیر جی آیاں نوں، ویلکم۔ چودھری انور علی نمبردار صاحب، اک واری فیر بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ چودھری نور حسن کمبوہ صاحب، بہت بہت شکریہ۔ چودھری امجد بھلر صاحب، بہت شکریہ۔ چودھری آفتاب نمبردار صاحب، بہت شکریہ۔ میاں عثمان صاحب، چودھری آدم سرویا صاحب اور دیگر جنے وی متر تشریف فرما، سب دا شکریہ۔ چل وی عتیق کمبوہ۔ کہندے دینی تینوں 125 لے کے سی، پر پٹرول دی وجہ توں اوہنوں 70 لے کے دے دتی اے کہندے۔ اور جناب چودھری علی اصغر گجر صاحب ایئرلینڈ، جنہاں ولوں ایہہ موٹر سائیکل سپانسر کیتی گئی۔ آؤ جی ٹیم چک نمبر 208، اک واری تاڑی مارو عتیق کمبوہ واسطے۔ ایس سمیں اپنے گرو نوں گراؤنڈ دے وچ گیڑا دوا رہیا۔ محبتاں، شکریہ، ویل ڈن، زندہ باد۔ آؤ جی استاد فاری جی آ جاؤ ہن، مہربانی بھائی صابر، ٹیم لے کے آؤ گراؤنڈے۔ آخری کال، چک نمبر 208، صوفی سخاوت کبڈی کلب، ویل ڈن، زندہ باد۔ اور ایس سمیں گبھرو کرن گے پرفارمنس کلیم اللہ جٹ، BRB kabaddi club metro, اور نال نال نبیل بندیشہ، BRB kabaddi club metro 215 دی دھرتی دی کرن گے نمائندگی۔ نال نال ایس سمیں وسیم بھالو جٹ، عاصم راجہ، لالا عثمان، میاں مقدس ببر شیر، اویس کنگ۔ آ لو جی ٹیم آ گئی آ چک نمبر 208۔ سر جی، آہ بندے کدھر وڑ جاندے؟ او ڈھول بند کریں بھائی۔ او یار، ڈھول بند کر لے بھراوا، گھڑی کوڈی ہون دے۔ ایہنوں ڈکیو یار۔ میری جان دے ٹوٹیا، ضروری کوڈی آ۔ جی، ایدھرلے بنے کوچ فاری گجر، صابر کوچ پاکستان ایئر فورس، صوفی سخاوت کبڈی کلب۔ بلے صدقے، صدقے۔ ٹیم میدان چ لے کے اتردا پیا استاد فاری گجر۔ صابر، او صابر، اک بندہ توں کلا وچ رہ سکدا پورا، باقی سارے بندے باہر چل جاؤ۔ اک بندہ 208 دا، دوجا بندہ نہیں وچ رہنا۔ سارے بندے باہر چل جاؤ، کوئی بندہ باہروں وچ نہ آوے۔ 15 دا اکو ای ہوؤگا۔ ریفری تے کوچ بس۔ اک بندہ، صرف اک بندہ صابر، بس۔ صابر بھائی کوآپریٹ کر رہیا، باقی بندے ناراضگی دا اظہار نہ کریا کرو، ایہہ چنگی گل وا، ماڑی گل نہیں کیتی اوہنے۔ بندے باہر جان گے، باہر کھلو کے ویکھن ڈئے، کیہڑے شدائی نیں وچارے۔ ایہہ جیہڑے مغرب ویلے دے آ کے بیٹھے آ، ایہناں نال ظلم تے نہیں کرنا۔ اللہ جاندا مہمانِ خصوصیاں وچاریاں نوں گھنٹہ بیٹھیاں نوں ہو گیا، آپاں ایہناں نوں کبڈی دا لطف دئیے، کبڈی دا نظارہ کرن۔ ایس ٹائم صوفی سخاوت کبڈی کلب دے پروموٹر وی اپڑے ہوئے نیں، پروفیسر خاور حسین صاحب UK توں لائیو نال نال نیں، چوہدری شہزاد کلار صاحب کویت توں نال نال نیں، ڈاکٹر بابر سلطان صاحب کلار، فوجی عاطف صاحب زندہ باد، ماسٹر سجاد ورک، ڈاکٹر بابر سلطان کلار، پروفیسر خاور حسین UK، Chaudhry شہزاد کلار کویت، خاور آ ساڈے بھائی دا بہت ساری محبت، صابر 208 ایئر فورس، صوفی سخاوت کبڈی کلب۔ آ صدقے سردار ذوالقرنین ڈوگر اور نال نال ایس سمیں رانا کامی، استاد فاری جی ویلکم، راغب گجر جی ویلکم، ایس سمیں سلیم جٹ جی ویل ڈن، زندہ باد۔ اور میرا بھائی فوجی محمد سلیم زندہ باد۔ استاد سلیم احمد سیمی جٹ، چک نمبر 207، ویل ڈن، زندہ باد، زندہ باد، زندہ باد جی۔ استاد شاہد جی۔ ویلا تے چیتے آ، 2014، 15، 16 چیتے تے آیا۔ جی استاد سلیم، ویل ڈن، زندہ باد، زندہ باد۔ 5 کور، کدی 10 کور، کدی 4 کور، کدی 31 کور، صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ میدان بالکل تیار بر تیار۔ چوہدری علی اکبر گجر صاحب، میلہ گیا جو پھب، کہ پھب گیا کبڈی دا میدان مترو۔ ودھ ودھ گبھرو جوان مترو، مکھناں دے نال پت پالے ہوئے نیں، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ پڑ وچ آؤن جدوں شیر گجدے، ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ ایہناں نال دیس دی پچھان ہوندی اے۔ استاد شاہدہ جی، ایہناں نال شان ہوندی اے، دنیا دے وچ اچی شان ہوندی اے، ایہناں نال دیس دی پچھان ہوندی اے۔ جدوں کینیڈا جاندے نیں، جدوں انگلینڈ جاندے نیں، جدوں چڑھدے پنجاب نوں جاندے نیں، جدوں آسٹریلیا تے نیوزی لینڈ کھیڈدے نیں، اودوں فیر دیس دا جھنڈا اچا ہوندا۔ صدقے، زندہ باد، زندہ باد۔ نعمان صفدر نظر آ رہیا، منڈا ہری سنگھ والا، جڑانوالے والا پتر میدان دے وچ۔ اور ٹیماں ذرا لائن اپ کریا جے۔ ذوالقرنین ڈوگر آ گیا بھلا؟ ذوالقرنین سر پلیز، ریفری صاحب، بھائی ذیشان، ذرا آپ رولا مکاؤ، ٹیماں لائن اپ۔ استاد فاری جی، لالا تنویر جی، زاہد بھرا، رانا شکیل صاحب، ٹیماں لائن اپ کر دیو، بہت شکریہ۔ صابر ببر شیر، ٹیماں لائن تے آ جان ذرا۔ صوفی سخاوت کبڈی کلب، اتحاد کبڈی کلب 215، صدقے۔ لو جی، انشاءاللہ 8 تریک، ایہہ 8 تریک انشاءاللہ چار اکیڈمیاں ہون گیاں پولے دی دھرتی دے اُتے، زیرِ صدارت لالا عبیداللہ کمبوج دے وچ فخرِ زیل گجراں کبڈی کلب، گوجرہ کبڈی کلب اور سلطان آف سمندری شیرِ پنجاب لالا عبیداللہ کبڈی کلب اور برہان لکھن کبڈی کلب۔ انشاءاللہ 8 تریک نوں چار اکیڈمیاں ہون گیاں۔ اک واری مارو تاڑی۔ جی ٹیماں لائن اپ ہو جان پلیز۔ نوید جٹ بھرا مہمانِ خصوصی تشریف لیا رہے نیں۔ چوہدری علی اکبر گجر صاحب اپنے ساتھیاں نوں لے کے آؤن لگے نیں گراؤنڈ دے وچ۔ ٹیماں لائن اپ۔ ایدھر کمبوواں دی جوڑی، لالا عبیداللہ کمبوہ، چوہدری صاحب کمبوہ صاحب، کمبوواں دی جوڑی تشریف فرما اے۔ زندہ باد۔ لوبوکے دے شہزادے، اور لوبوکے دا نام وی اوتھے اوتھے گیا جتھے جتھے دنیا چ کبڈی گئی۔ لالے عبیداللہ کمبوہ دے راہیں صاحب کمبوہ دی محبت۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ صدقے۔ اور معزز مہمان چوہدری خالد محمود گل صاحب، چوہدری آفتاب نمبردار صاحب، چوہدری امجد بھلر صاحب، میاں محمد عثمان صاحب، چوہدری عادل سرویا، زندہ باد۔ چوہدری علی اکبر گجر صاحب باقاعدہ طور تے اپنے دوستاں نوں گراؤنڈ دی بنا رہے رونق۔ چوہدری علی اصغر گجر آئرلینڈ، چوہدری اشفاق گجر، چوہدری عمر گجر، چوہدری میرے بھائی لائیو نال جڑے ہوئے چوہدری علی اصغر گجر، پنڈ 215 دا میلہ، کبڈی دی بلے بلے، کبڈی دے چنگیاڑے کردے پئے چاء، وجدا پیا ڈھول کہ نچدے پنجابی، ڈگے ڈھول تے لوا کے کھیڈدے نیں کھیڈاں، جند تلی تے ٹکا کے، جوہر اپنے وکھاؤندے لا کے تان مترو۔ کبڈی بھنگڑے پنجابیاں دی شان مترو۔ ایدھر وجدا پیا ڈھول، اودھر مہمانِ خصوصی باقاعدہ طور تے نوجواناں نال یادگیری ملاقات۔ جناب چوہدری خالد محمود گل صاحب، انشاءاللہ، انشاءاللہ، MNA، اوہناں دے نال نال جناب آفتاب نمبردار صاحب، اوہناں دے نال نال جناب چوہدری امجد علی بھلر صاحب، چوہدری علی اکبر صاحب چیئرمین، ویل ڈن، زندہ باد۔ اوہناں دے نال نال جناب چوہدری خالد صدیق صاحب، ویل ڈن، زندہ باد۔ ساجد جٹ صاحب، ویل ڈن، زندہ باد۔ میاں عثمان صاحب ایس سمیں کردے ہوئے یادگیری ملاقاتاں۔ اور جناب چوہدری علی اصغر گجر صاحب UK توں لائیو، نال نال جناب چوہدری عمر گجر صاحب، نومی گجر صاحب، محبتاں دا شکریہ۔ ایدھروں ایس سمیں یادگیری ملاقات نوں یقینی بناندیاں ہویاں میرے اج دے چیف گیسٹ، انشاءاللہ، انشاءاللہ، ایم این اے جناب چوہدری خالد محمود گل صاحب، ویل ڈن، زندہ باد، محبتاں دا شکریہ۔ نال نال جناب چوہدری علی اکبر گجر صاحب چیئرمین، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری نوید جٹ صاحب، انہاں دے نال نال پیار کیتا سانجھا جناب چوہدری لطیف گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور نال نال جناب چوہدری امجد علی بھلر صاحب، چک نمبر 208 چیئرمین، ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناندیاں ہویاں میرے سٹیج دے وی آئی پی گلدستے دی بن گئے زینت۔ انشاءاللہ، انشاءاللہ، ایم این اے جناب چوہدری خالد محمود گل صاحب، چوہدری عارف محمود گل صاحب، انہاں دے بھائی، اور انہاں دے نال نال جناب چوہدری علی اکبر گجر صاحب چیئرمین، اور جناب چوہدری علی اصغر گجر آف you کے لیندے پئے چس۔ ایس سمیں ساڈے مہمان اپنی یادگاری ملاقات نوں یقینی بناندیاں ہویاں اپنی نشست تے واپس آن گے۔ جناب انشاءاللہ، انشاءاللہ، ایم این اے جناب چوہدری خالد محمود گل، کہ تسی آئے ہو تے میلے سج گئے نیں، ہن ڈھول خوشی دے وج گئے نیں، ہن دل پیا بھنگڑے پاندا اے، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ ایس سمیں یادگاری ملاقات نوں یقینی بناندیاں ہویاں جناب چوہدری خالد محمود گل، انشاءاللہ، انشاءاللہ، ایم این اے، ویل ڈن، زندہ باد۔ جناب چوہدری امجد علی بھلر صاحب، چوہدری آفتاب نمبردار صاحب، جناب چوہدری قیصر صاحب، جناب چوہدری خالد صدیق صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور جناب انہاں دے نال جی۔ بہت شکریہ چوہدری خالد محمود گل صاحب، چوہدری علی اکبر گجر صاحب دا مان ودھایا، چوہدری علی اصغر گجر صاحب آئرلینڈ بیٹھے ہوئے متر، اوہناں نال محبت سانجھی کیتی، بہت بہت شکریہ۔ استاد سلیم سیمی 207 والا شہزادہ، اودھرلے بنے صابر جٹ بھرا، پنڈ 208، پاکستان ایئر فورس، صوفی سخاوت کبڈی کلب the coach, Sabir, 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 Pakistan ایئر۔ اور صابر جٹ ویر دے صوفی سخاوت کبڈی کلب نال جڑے ہوئے پروفیسر خاور حسین صاحب یو کے، چوہدری شہزاد کلار کویت، ڈاکٹر بابر سلطان کلار، فوجی عاطف اور ماسٹر سجاد ورک صاحب، زندہ باد، زندہ باد۔ اور کبڈی پروموٹر، ایس کلب دے پروموٹر فاروق گجر صاحب وی اپڑ گئے نیں۔ لو جی، کوڈی نال آپاں جڑیے کھیڈ میدان دے اندر۔ ایہہ صرف اک کوچ بھائی صابر تے استاد شبیر جی، اکو ای کوچ ہونا۔ پوائنٹاں والا ویر میرے کول آ جے، نمبراں والا بھرا۔ آ جاؤ یار، سارے ویرے باہر آ جاؤ۔ میرے صرف اک اک کوچ گراؤنڈ دے وچ رہنا، میچ ودھیا کھیڈیا جانا کھیڈ میدان دے اندر۔ کہ سارے ساہ روک کے کھڑ گئے نیں کہ میچ کڑاکے دا یارو ہون لگا۔ بھیڑ ہونے نیں سان سورمیاں دے، کھلاڑی وچ میدان ایویں گجن جیویں ڈنکے دی چوٹ نال ڈگا۔ کہ گھر گھر نہیں ایہہ پلیئر جمدے، سٹ چوٹ تے ایہناں نوں بچائیں ربا۔ ایس سمیں ایہہ گبھرو کرن گے پرفارمنس کھیڈ میدان دے اندر۔ بہت مہربانی بھرا، اللہ تینوں سلامت رکھے۔ زندہ باد، ایہی بندا سی تیرا بھراوا، تیری بہت مہربانی۔ اور جناب عثمان کھوکھر صاحب، ذیشان کھوکھر صاحب، کاشف صاحب، پی کے عمر بھلر صاحب، ریحان کھوکھر صاحب، علی صاحب، بھائی بوٹا جی، محبتاں شکریہ، ویل ڈن، زندہ باد۔ بندے باہر آ جاؤ صدقے۔ اور رانا چاند، پنڈ 74 پکیما۔ اور جناب چوہدری غفران بنگو صاحب آف you کے، محبتاں دا شکریہ۔ بھائی جنے پیسے دینے آ، ایہہ پلیئراں نوں باہر سد کے دینے آ۔ اور میرا ویر اسد گل، ویل ڈن، زندہ باد۔ ایس سمیں ودھیا مقابلے دی شروعات ہو۔ جی ذیشان بھرا، بھائی نوید جٹ، کبڈی شروع کریے۔ چوہدری علی اکبر گجر صاحب، کبڈی دا آغاز کریے جی۔ چوہدری خالد محمود گل صاحب، لو جی بسم اللہ۔ ریفری صاحب وسل دو، تہانوں پتہ کہ معزز مہمان کنی دیر دے تشریف فرما نیں۔ بہت شکریہ، کبڈی دا آغاز کریے۔ بہت ساری دنیا لائیو جڑی ہوئی آ۔ اودھرلے بنے لالا عثمان کمبوہ اور میں ویہنا پیا کہ علیم گجر چھجوالیا، فاری گجر دے پورے تھاپڑے اس منڈے نوں، پوری کوچنگ دتی اس گبھرو نوں۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کبڈی دا آغاز کرن لگے آں۔ بہت زبردست مقابلہ، چک نمبر 208 بمقابلہ 215، اتحاد کبڈی کلب بمقابلہ صوفی سخاوت کبڈی کلب۔ استاد شبیر، اودھرلے بنے صابر علی، پاکستان ایئر فورس، لگنا پتہ لالا تنویر کمبوہ، شکیل رانا، بھائی زاہد، استاد غلام محمد گامی، میچ ریفریز بالکل تیار۔ سو ودھیا مقابلے دی میرے ویرو شروعات ہون جا رہی کھیڈ میدان دے۔ جیہڑا ویر چاہندا کہ میچ شروع ہو جائے، اک واری تاڑی مارو دوناں ٹیماں واسطے، تاڑی۔ سو ودھیا مقابلہ کھیڈ میدان دے اندر ایس سمیں دوناں ٹیماں دے وچکار، صوفی سخاوت کبڈی کلب بمقابلہ چک نمبر 215، ایس سمیں ٹیم کوچ صابر پاکستان ایئر فورس، چک نمبر 208 صوفی سخاوت کبڈی کلب اور دوسری سائیڈ توں ٹیم کوچ استاد شبیر۔ پہلی کبڈی نال جڑاں گے کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں چک نمبر 215 بمقابلہ چک نمبر 208، کہ نعرہ اللہ اکبر دا دستہ اے جد کوڈی دے پڑ وچ آن گبھرو، نعرہ علی دا حیدری جوش مارے، جسے چھڈن تے کوڈیاں پان گبھرو، ماواں دے ہتھوں ایہہ پیڑے کھان والے، مجھاں کالیاں تے بوریاں چون گبھرو۔ جی چوہدری محمد علی کمبوہ صاحب، کریانہ سٹور، بہت شکریہ۔ کبڈی دے مقابلے دا آغاز چوہدری علی اکبر گجر صاحب، چوہدری علی اصغر گجر صاحب صدقے، زندہ باد۔ کہ ویکھ کے کھڈاریاں نوں ہاں ٹھرے ہوئے نیں، جسیاں چ ٹل تے طوفان بھرے ہوئے نیں، جسیاں چ ٹل تے طوفان بھرے ہوئے نیں۔ کوڈی دے کھڈاری تصویر نیں شباب دی، کوڈی نری کھیڈ نہیں، پگ اے پنجاب دی۔ کوڈی نری کھیڈ نہیں، استاد شاہدہ رین جی، کوڈی نری کھیڈ نہیں، پگ اے پنجاب دی۔ پنجاب دی پگ، پنجاب دا مان، پنجاب دا حسن۔ کبڈی، پہلی کبڈی پاؤن واسطے گجراں دا پت چوہدری علی اکبر گجر جی، چھجوالیا گجر، نام منڈے دا علیم گجر، بالکل تیار بر تیار۔ چل پیا منڈا پہلی ریڈ کرن واسطے تیار۔ رب نوں دھیا کے، تھوڑا من نوں جھکا کے، کوڈی کوڈی کہندا مارے پٹاں اتے تھاپیاں، چنگیاں نیں بوریاں تے کھادیاں نیں چوریاں۔ ہتھ لا کے ویکھ، پتہ لگو تینوں جاپھیا۔ جاپھی کون آ؟ اویس کنگ میاں مقدس، مقدس کیالے والا چکیا، دھر لیا، دھر لیا، دھر لیا۔ وڈے وڈے ٹان اس ڈیگے، ریڈر سن جو سان اس ڈیگے۔ ایدھر آ نوید جٹ بھرا دے کول، تیرا انعام۔ ایدھر آ میاں مقدس، انعام بھرن گے۔ 215 دا میلہ، انعاماں دی بارش ہوئے گی۔ کبڈی پاؤن والا۔ ایدھروں پائے گا کبڈی نبیل بندیشہ، پنڈ 49، جیم بے منڈا پنڈ، PRB kabaddi کلب میٹرو۔ ایس سمیں 215 دی کرنا نمائندگی۔ پئی ہوئی کبڈی سامنے سردار ذوالقرنین ڈوگر اور نال اک دے رانا کامی، سیلا جٹ اور لگا ای مانے جٹ دا ویر عبداللہ جٹ۔ پر پوائنٹ ایس سمیں نبیل بندیشہ اپنی ٹیم چک نمبر 215 دے حصے جوڑدا ہویا۔ نبیل بندیشہ کبڈی پاؤن واسطے، رانے فاری دا چاند، ایس ٹائم فاری گجر دا چاند رانا۔ ایس ٹائم میدان دے وچ رانا چاند، مترا وجود، جسے چ ٹل پورا، کبڈی پوری آ۔ نمبر چار جاپھیاں دا کھہنا آؤندا منڈے نوں، نمبر لینا آؤندا منڈے نوں۔ او چھالاں وجدیاں پئیاں۔ کنگ نو، کیا کر رہے ہو؟ پلیز don't touch me یار، اوکے؟ تاڑیاں تے مارو۔ میلہ، میلہ۔ کبڈی پاؤن واسطے کپتانیاں کرن والا منڈا، نیوزی لینڈ دھوڑاں پٹن والا منڈا، کینیڈا جھنڈے گڈن والا منڈا، امریکہ کھیڈ وکھاؤن والا منڈا۔ ایس ٹائم منڈا کلیم اللہ جٹ، مرید حسین جٹ دا پتر، میدان چ کوڈی، کوڈی، کوڈی کردا ہویا۔ کوڈی آ بیگ اور رانا کامران کامی، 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 کامی۔ اواگت بنگلہ، اودھرلے بنے کلیم اللہ جٹ۔ آ ویکھ بھیڈ ساناں دا نو، کیا کرتے ہو؟ آپ کو پتہ کیوں نہیں چلتا؟ آپ میرے ٹی وی پہ میچ نہیں دیکھتے؟ نمبر کلیم اللہ دا۔ ایدھر آ کلیم اللہ، تیرے واسطے نوید جٹ دے کول مان۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر نومی گھمن ڈچکوٹیا۔ فیر پئی ہوئی کبڈی نومی گھمن دی کھیڈ میدان دے اندر موہرے۔ اک کنی دے اتے اویس کنگ، دوسری کنی میاں مقدس، عاصم راجہ تے ادی کمبوہ۔ آؤ دیکھ لگا میاں مقدس، اک بنے نعمان صفدر گھمن، بلے میاں مقدس۔ پوائنٹ صوفی سخاوت کبڈی کلب دے حصے، اک انک دا ہور کیتا وادھا۔ فیر پائے گا کبڈی وسیم بھالو جٹ۔ ایس ٹائم پنجابیاں دے دلاں دی دھڑکن، راوی دا پارلا کنڈا، کمالیے والا جٹ، بھالو جٹ، جٹ۔ او لگا منڈا، پر حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا۔ ایویں تے نہیں پنڈ پنڈ رولا جٹ دا، بلکہ ہن تے ملک ملک رولا جٹ دا پے گیا۔ وسیم وسیم بھالو جٹ، کبڈی پاؤن واسطے علیم گجر۔ اک واری فیر 215 دا میلہ کھیڈدا پیا۔ چودھری علی اکبر گجر دا میلہ، چودھری علی اصغر گجر دا میلہ۔ اوہ نکلیا باہر راجہ، راجہ، راجہ عاصم لوپوکی والا راجہ، راجہ، راجہ۔ لگنا پتہ، لگنا نا۔ راجہ جی کیا کر رہے ہو؟ پلیز راجہ جی، نو۔ نمبر گجر دا، نمبر گجر دا۔ کبڈی پاؤن واسطے 52 جی منڈے پنڈ والا منڈا نبیل بندیشہ۔ فیر پئی گئی کبڈی نبیل بندیشے دی کھیڈ میدان دے اندر۔ ایس ایم اے سفیان گل دا بھرا، چار جاپھیاں تے کیتا حملہ۔ پی are we kabaddi club metro اج 208 دی کردا، ایس ایم اے دیکھدے آں 215 دی کردا نمائندگی سردار ذوالقرنین ڈوگر۔ نبیل بندیشہ بلے، ایہہ پوائنٹ 215 دے حصے۔ استاد شبیر دی ٹیم دے حصے جناب چودھری علی اصغر گجر، جیہڑے باہر توں لے رہے چس جناب چودھری عمر گجر، نومی گجر، چودھری علی اکبر گجر سب چیئرمین۔ ایتھوں فیر کبڈی رانے چاند دی۔ چل بھئی چاند، پا کبڈی، منڈا کبڈی، مدرا وجود، کھیڈدا کبڈی، اتوں حد کری جاندا اے، اپنے وجود نالوں ودھ کری جاندا اے۔ وڈی کھیڈ وکھاؤندا پیا، اپنے وجود توں تگڑی کھیڈ۔ آ ویکھ عتیق کمبوج، جنے جپھے اونی واری انعام، لیکن ایسا نہیں چلے گا پلیز، اکیلے کو اکیلا ہے۔ ہائے، جھوٹا ہی کھہ گئے ہو، کلیاں ویکھ کے تے ہن دو دو پے گئے ہو۔ لو جی، عتیق کمبوج اگر تن جپھے کردا تے فیر 5000 روپیہ چودھری علی اکبر گجر چیئرمین۔ کبڈی پے گئی کلیم اللہ جٹ دی۔ چل پئی جٹا، جٹ، جٹ، جٹ میدان دے وچ۔ او لگا منڈا، ٹرائیاں، ٹرائیاں، او کھچ گیا، کھچ گیا کامی، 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 رانا کامی، کلیم اللہ، رانا کامی۔ ہو میری جان چھڈ، کیوں چمبڑ گیا مینوں؟ میں کی تاڑی تے مارو۔ ہائے میلہ میاں خلیل صاحب، چودھری علی اکبر گجر صاحب، سواد نہیں آ گئے۔ اور چودھری انور کمبوہ نمبردار، 215 دیاں پگاں لو، میرے واسطے 1000 دا مان، کبڈی نومی کمبوہ دی۔ اور فیر پئی گئی کبڈی نومی دی کھیڈ میدان دے اندر، سامنے اویس کنگ۔ عتیق اگر دو جپھے مارے، 5000 روپیہ جناب چودھری علی اکبر صاحب چیئرمین، چودھری علی صاحب لگے عاصم راجہ، پلے پنڈ 42 پرانا لوپوکی۔ آؤ صدقے، پوائنٹ the کیتا وادھا، اک انک ہور 215 دی دھرتی دے حصے۔ ادھر پروفیسر خاور صاحب یو کے توں بالکل نال لائیو دا، کبڈی نال محبت۔ کبڈی پاؤن واسطے جٹ کمالیے والا وسیم بھالو کینیڈا گیا، دھوڑاں پٹیاں، منڈا بلے بلے چیردا ہواواں، لنگے زور نال ویکھنا، ایہدی اج کھیڈ ذرا غور نال ویکھنا، غور نال ویکھنا منڈے دی کھیڈ۔ کبڈی پاؤن واسطے آشا داران جی، علیم گجر دی کبڈی۔ میچ تے تگڑا، میلہ تے نظارے آلا، چس تے پوری آ۔ صدقے، صدقے، علیم گجر چھجوال، ادھر میاں مقدس، اویس کنگ، عتیق کمبوہ، کون دلیری کردا؟ او کنگ، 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 یوسف جٹ دا پتر، پنڈ کیالا 56، گرو امجد چھینا، چھینا۔ او پھس گئی جان شکنجے اندر، جیوں ویلن وچ گنا۔ نمبر جاپھی دا، اویس کنگ دا۔ اک انک دا ہور کیتا وادھا، لکھاں the point اپنی ٹیم 215 دی دھرتی دے حصے جوڑیا۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں ودھیا مقابلہ کھیڈیا جا رہیا دوناں ٹیماں دے وچکار۔ ریڈ پان واسطے تیار بر تیار گبھرو۔ ایس سمیں ودھیا مقابلہ کھیڈیا جا رہیا۔ چک نمبر 208 بمقابلہ 15۔ ایدھروں فیر کبڈی پان واسطے پی are we kabaddi کلب، ایس سمیں 49 جی منڈا پنڈ کردا نمائندگی 215 دی دھرتی دی نبیل بندیشہ، سامنے رانا کامی، پنڈ 10 چک، دوسری کنی سردار ذوالقرنین ڈوگر، سیلا جٹ۔ آؤ لگا ای رانا، رانا، اک بنے نبیل بندیشہ، اک بنے رانا چاند، چاند۔ عمران چوہدری صاحب یو ایس اے توں، اس منڈے نال بہت سارا پیار آ۔ عمران چوہدری صاحب یو ایس اے توں بالکل رانے چاند نال محبت آ۔ پوائنٹ ایس ٹائم 10 نمبر نیں، 10 نمبر 215 دے تے 208 دے نمبر۔ ایہہ خبرے چار چلدے پئے نیں، پر کبڈی رانے چاند دی آ۔ آ ویکھ ویکھ کمبوواں دا پت عتیق، عتیق، لیکن نمبر رانا چاند، رانا چاند کر گیا 5 نمبر ایس ٹائم 208 دے۔ ایہہ صابر بھرا دی ٹیم دے، صوفی سخاوت کبڈی کلب دے، ایہہ چوہدری شہزاد کلار کویت، ڈاکٹر بابر سلطان کلار بھرا، نال نال کلب پروموٹر۔ آ کبڈی، آ کبڈی، چوہدری علی اصغر گجر۔ اودھروں پے گئی اے ریڈ منڈے کلیم اللہ جٹ دی۔ وڈا جوڑ، ساناں دا بھیڑ، ذوالقرنین ڈوگر، ڈوگر سردار نتھیاں والا، کلیم اللہ، کلیم اللہ، کلیم اللہ۔ یار تاڑیاں تے مارو، لینا تے قرضے اللہ نے لاہنے آ، وڈی عید آ، تاڑیاں مارو۔ زندہ باد۔ نمبر کلیم اللہ جٹ دے کھاتے۔ کبڈی پائے گا نعمان نومی گھمن ڈچکوٹیا۔ فیر پئی گئی کبڈی نعمان نومی دی کھیڈ میدان دے اندر۔ اک ڈرا لگ گئی آصف راجہ، پر پوائنٹ ایس سمیں 208 دا صوفی سخاوت کبڈی کلب دا۔ ایدھروں فیر پائے گا کبڈی وسیم بھالو جٹ کھیڈ میدان دے اندر کہ شکرے دی اکھ ہووے شیراں دی ٹور نی۔ تے سانبھیا نئیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ ویکھ لشکارا پیندا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی آیا ویکھو پت جٹاں دا، جٹاں دا۔ سہیلا جٹ بھالو۔ نا کیا کرتے ہو یار، آپ سے میں ملاقات کبھی بھی نہیں کروں گا، اوکے؟ نمبر ریڈر دا، نمبر کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے علیم گجر چھجواڑیا۔ فیر پئی ہوئی آ ریڈ علیم گجر چھجواڑ والے دی کھیڈ میدان دے اندر۔ سامنے میاں مقدس اویس کنگ، عتیق کمبوہ، عاصم راجہ۔ کیہڑا گبھرو کمانوں چھٹے تیر وانگوں ہک چ وجو، کیہڑا کرائے گا بلے بلے؟ او لگائی ایس سمیں میاں، میاں، میاں امیرپور روڈ، پنڈ 56 جی میں چھوٹا گھیاڑا۔ آ مارو تاڑی میاں مقدس کہ یاراں نے کل کڈھ کے، چپ کڈھ کے کیتی ٹھوک کے، ٹھوک کے تسلی والی جھنڈ مترا۔ راجے کھیلے اتھ دا وی سرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترا۔ اتے ایہدے جپھا تے مہنگا لایا منڈے نے۔ آؤ جی، ایدھر آئیں میاں مقدس میرے کول، میرا بچہ آ کے تیرے واسطے سپیشلی زین میرے بھرا ولوں، چوہدری زین گجر، نبیل جٹ ولوں انعام، چوہدری علی اکبر گجر چیئرمین صاحب ولوں سٹیج توں تیرے واسطے مان جانے آ۔ انٹرنیشنل کبڈی کھڈاری، پروں وی کینیڈا بہت ودھیا کھیڈ کے آیا، فیر تیار بر تیار۔ رستہ دیو ذرا جی، ذرا کھڈاریاں نوں ذرا رستہ دیو۔ معزز مہمان چاہندے پئے نیں کہ گبھروآں دا چاء کریے۔ بھائی نبیل جٹ کہہ رہے نیں کہ پروہنے چاہندے پئے نیں۔ چوہدری علی اکبر گجر صاحب ولوں مان، بھائی امجد صاحب ولوں انعام اور رندھاوا میرے بھرا ولوں مان جاندے پئے نیں، میاں صاحب ولوں مان جاندے پئے نیں۔ اور رستہ کلیئر کر دیو ذرا۔ اور چوہدری انور کمبوہ صاحب، ویل ڈن، زندہ باد۔ چوہدری قیصر گجر صاحب، بہت شکریہ۔ چوہدری خالد محمود گل، کبڈی، کبڈی، کبڈی۔ رستہ سر کلیئر کر۔ راہ تے چھڈ دیو، مہربانی۔ اوتھے چل جا۔ مقدس ہو وی، چل ٹھیک ہو گیا۔ اوئے ڈبہ چھڈ دیو ساڈا، سپیکر تے چھڈ دیو، بہہ جاؤ یار، خدا دا واسطہ بہہ جاؤ۔ توں وی بہہ جا بھا، او بہہ جا میرے پترا، بہہ جا، سپیکر دے کے بہہ جا۔ ہتھ سوکھا ہوندا، وال وی کٹا۔ ہیلو۔ بہہ جا۔ بیٹھ جاؤ یار، تھلے بیٹھ جاؤ۔ اینی گرمی پین ڈئی، ہجے وی نہاؤندا نئیں۔ سفیان گل جی، بہت شکریہ، سو تھینکس، زندہ باد۔ سپیکر چھڈ دیو ساڈے۔ او بھائی، سپیکر دے اگے تے بہہ جاؤ یار۔ کیسے لوک ہو تسی، تہانوں سمجھ کیوں نئیں آؤندی؟ تھلے بہہ جا یار، آپریشن کرایا؟ او بھائی، سکولے جانا ہونا تے ایتھوں وی چل جا میرا بچہ، شاباش، جا میرا پتر گھر نوں، جا چلی جا، اللہ تیرا بھلا کرے۔ ذہن نوں بھا ایہنوں یار۔ لقمان۔ لقمان بھائی، بھا تے بہہ جاؤ میرے بچے، تہانوں کہن ڈئے آں۔ سپیکر دے اگے تسی کھلوتے ہو۔ بہہ جاؤ، اوتھے بہہ جا۔ لال شرٹ لے لئی توں میرے پترا، تے بہہ جا۔ موبائل وی توں اوپو دا لیا، مینوں پتا۔ شاباش۔ ریفری صاحب نوں پچھ لیو، پچھ لیو، کوچاں نوں پھڈا نہ پوے۔ کبڈی شروع۔ نہ کھلو جا، کھلو جا، پانی والا کھلو جا۔ جی او کلیم اللہ جٹ، انٹرنیشنل کبڈی کھڈاری دے استاد شہباز علی بندیشہ کلیم اللہ نوں سپیشل ٹپس دے رہیا کہ آپاں پرفارمنس دینی آ۔ کبڈی پائے گا منڈے پنڈ والا منڈا عامر شکیل تھاپڑے، سفیان گل دا بھراواں ورگا یار نبیل۔ بندے شاہ، بندے شاہ۔ او لگا نال اک واری فیر عبداللہ جٹ، پر نمبر نبیل بندے شاہ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے رانا چاند، پولے پولے پب ٹردا ٹر پیا۔ چودھری خالد محمود گل، چودھری امجد بھلر صاحب، چودھری آفتاب نمبردار صاحب، چودھری علی اکبر گجر۔ آ ویکھو کبڈی، کبڈی، اویس کنگ۔ آ ویکھیو کبڈی، میاں مقدس کنگ اک واری فیر فارماں پوریاں دے وچ۔ آ دھر لیا، ڈھا لیا، ڈھا لیا، پر بھجنا جان چھڈا کے بہت اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے۔ بلے، بلے، ایدھر آ کنگ، ایدھر آ پترا کنگ۔ سٹیج تے تیرے واسطے مان، زین گجر کول مان، تیرے واسطے نوید جٹ کول مان۔ سٹیج تے پردھاناں دے کول چودھری علی اکبر گجر مان، چودھری امجد بھلر مان، تیرے واسطے انعام سلمان۔ سٹیج تے انعاماں دی بارش، کبڈی پائے گا وسیم بھالو جٹ۔ ایدھروں فیر پائے گا جٹاں دا پتر کھیڈ میدان دے اندر کبڈی۔ اک کنی دے اتے سہیلا جٹ، دوسری کنی رانا کامی، سردار ذوالقرنین ڈوگر۔ او کامی نے کیتی ٹرائی پر پوائنٹ بھالو۔ ایدھر آ، تیرے واسطے جناب چودھری نوید جٹ، جناب چودھری علی اکبر صاحب چیئرمین، اوہناں ولوں جان گے انعام، محبت دا شکریہ۔ اور جناب چودھری علی اصغر صاحب باہر لائیو چس لے رہے۔ ایدھروں فیر پائے گا کبڈی نعمان صفدر کھیڈ میدان دے اندر۔ مہرے چار جاپھی، 215 دھرتی دے، عتیق کمبوہ دا۔ دو جپھے 6000 دے، پوائنٹ نعمان صفدر دا، اک انک دا ہور کیتا وادھا۔ تے ٹر پیا کبڈی پاؤن واسطے کلیم اللہ جٹ اک واری فیر کہ لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیچدا، ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نہیں ڈکیچدا۔ او لگا رانا چاند، پر ہتھ ٹچ ہو چکیا۔ استاد غلام محمد گامی صاحب دا اشارہ، آپ دو دو تین تین بندے اس کے نہ اس کو پکڑنے کی کوشش کیا کریں پلیز۔ نمبر کلیم اللہ جٹ دا، نمبر جٹ دھوڑاں پٹ دا۔ کبڈی پاؤن واسطے رانا چاند۔ اک واری فیر فاری گجر نے تھاپڑا مار کے توڑیا پتر نوں کہ چل بھئی شہزادیا۔ منڈے نے وی کھڑکایا پٹ، ڈولے تے تھکاں دی تویتری آ۔ آ منڈے دی ریڈ آ، میاں مقدس فیر اک واری۔ او ہتھوں تلکیا، تلکیا پر لگنا پتا۔ میاں مقدس، میاں مقدس تے رانا چاند آمنے سامنے، نخرے، سبھا، ٹور کٹاؤ۔ آپ تھوڑا لیٹ ہو گئے تھے، وہ کھدر والے اڈے پہنچ گیا تھا۔ اوکے؟ ایدھر آ رانا چاند، چودھری نوید جٹ ولوں۔ رانا چاند سٹیج تے آ، رانا چاند، تیرے واسطے کہندے دوویں ٹیماں اپنیاں، دوواں ٹیماں دے کھڈاری چنگا کھیڈن تے انعام بنن گے۔ نوید جٹ، زین گجر، چودھری علی اکبر گجر، او سٹیج تے پردھاناں ولوں انعام جاندے پئے۔ تر کے آ، تر کے۔ کبڈی نبیل بندیشہ جی۔ وی آ گیا ریڈ پاؤن واسطے رنجا جی میں منڈا پنڈ، be are be metro kabaddi کلب۔ ایس سمیں دیکھدے آں کوچ باز علی بندیشہ مان کردا، پر پوائنٹ دیکھدے آں 215 دا۔ ایدھر آ نبیل، تیرے واسطے وی جائے گا انعام۔ جناب چودھری نوید جٹ، چودھری علی اصغر گجر صاحب، جناب چودھری عمر گجر، نومی گجر ولوں اور غفران بھنگو جٹ۔ ایدھروں فیر کبڈی علیم گجر چھجوال والے دی کھیڈ۔ علیم گجر، اک واری فیر منڈا ایس ٹائم کبڈی صوفے، ایس ٹائم اتحاد کبڈی کلب ولوں۔ او نکلیا باہر منڈا راجا، راجا، راجا عاصم راجا، لک تے چڑھائی۔ ہائے دھر لیا، دھر لیا، لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ راجا ایدھر آ سٹیج تے، ایدھر آ پترا، تیرے واسطے انعام جانے آ چودھری نوید جٹ، چودھری زین گجر، انعامات سٹیج دے اپر بارشاں، چودھری خالد محمود گل، مان محبت چودھری علی اکبر گجر۔ اگلی کبڈی کون پائے گا؟ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر وسیم بھالو جٹ۔ چل بھئی جٹا، تیرا نخرا، تیری ٹور، تیرا سبھا سہیلے جٹ تے۔ ذوالقرنین ڈوگر وی پورا اکھاں گڈ کے، گڈ کے، گڈ کے تیار آ منڈا۔ او ویکھ سہیلا جٹ، بھالو، سہیلا، بھالو، نو کیا کرتے ہو؟ پلیز مجھے انڈرسٹینڈ کرو کہ آپ کو سمجھ کیوں نہیں آ رہی؟ ایدھر آ بھالو، ایدھر آ پترا، بھالو سٹیج تے تیرے واسطے وی نوید جٹ، زین گجر، چودھری اکبر گجر، چودھری خالد محمود گل، انعامات دیاں بارشاں۔ تر کے آؤنا ذرا۔ کبڈی نومی گھمن دی۔ ایدھروں فیر پئی ہوئی کبڈی۔ لو جی، خالد محمود گل صاحب، انشاءاللہ، انشاءاللہ ایم پی اے، انشاءاللہ، انشاءاللہ ایم این اے، این اے 98۔ آؤ لگا میاں، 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 میاں۔ مقدس کہندے آ منڈے نوں، مقدس کہندے آ منڈے نوں۔ وڈے وڈے ٹان اس ڈیگے، ریڈر سن جو سان اس ڈیگے۔ میاں مقدس، میاں مقدس، میاں لقمان گجر رستہ آ۔ میاں مقدس دے کم چنگے آڑیو۔ لالے تنویر دی وسل، نمبر میاں مقدس دا۔ ایدھر آ میاں مقدس، تیرے واسطے انشاءاللہ ممبر قومی اسمبلی چودھری خالد محمود گل مان، نوید جٹ مان، زین گجر مان، چودھری اکبر گجر، انعامات دیاں بارشاں۔ چوہدری امجد صاحب، چوہدری آفتاب نمبردار صاحب، میاں عثمان صاحب، کوڈی پاؤندا پیا کلیم اللہ جٹ۔ پئی گئی آ ریڈ کلیم اللہ جٹ دی کھیڈ میدان دے اندر۔ اک کنی دے اُتے رانا کامبی، دوسری کنی آؤ دیکھدے آں BRB metro kabaddi کلب دا ایہہ ریڈر 215 دی کردا نمائندگی، پوائنٹ دا کیتا وادھا اپنی ٹیم واسطے۔ چک نمبر 215 دی دھرتی واسطے جناب چوہدری علی اصغر گجر صاحب، جنہاں دیاں پریتاں عمر گجر، نومی گجر، UK توں لائیو نال نال۔ ایدھروں فیر پئی گئی کبڈی۔ ایس سمیں کھیڈ میدان دے اندر استاد فاری دا چیلا، آ 2 نمبر توں کردا حملہ، عتیق کمبوہ۔ ٹچ۔ کی ہویا؟ نمبر کدھر گیا؟ نمبر پر ریڈر دا۔ عتیق نے کوشش چنگی۔ رانا چاند، ایدھر آ پترا، تیری کبڈی، تاڑی تے مارو پتر دی۔ اگر میلہ پسند آ رہیا پنجابیو تے رانے چاند ایدھر آ شہزادیا۔ تیرے واسطے انعام، سٹیج دے اُپر انعامات دی بارش۔ چوہدری خالد محمود کھیل صاحب، چوہدری علی اکبر گجر، چوہدری علی اصغر گجر صاحب آئرلینڈ توں اچیچے طور تے انعامات۔ کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ ٹر پیا منڈا کوڈی دے وارے تے۔ چل پئی بندیشیا، پا دے کبڈی صدقے، کہ بھاویں کجھ وی کول نہیں ہوندا، ہتھاں وچ کشکول نہیں ہوندا، تے لکھاں ٹھڈے کھانے پیندے، ایویں وٹا گول نہیں ہوندا۔ اودھروں ذوالقرنین ڈوگر، ایدھر نبیل بندیشہ، ڈوگر، بندیشہ، ڈوگر۔ میرے پاس بریک بھی ABS ہے۔ اور no, no, no. Cool down, please, please cool down. Okay, okay, Zeeshan Punjab پولیس۔ نا، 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 نا۔ تسیں دوویں فورس دے بندے او تے تسیں شانت رہو ذرا۔ کبڈی پائے گا نومی گھمن اک واری فیر، نعمان گھمن دی کبڈی صدقے۔ اور ایس سمیں پورا چس لیندے ہوئے N98 جناب چوہدری خالد محمود گل صاحب، پوری چس پریت لیندے ہوئے نال نال جناب چوہدری امجد علی بھلر صاحب۔ آؤ دیکھ لگا ای کنگ چوہدری خالد گل جی، غور کرنی، اک بنے نعمان صفدر، اک بنے اویس جٹ، کہ توں کی جانے اڑیے جٹ کی ہوندا، ہار جیت the what کی ہوندا۔ پوائنٹ the ایدھر آ نعمان صفدر، تیرے واسطے جان گے انعام۔ اور میرا ویر ذیشان پنجاب پولیس والا لیندا پیا چس، استاد شبیر، شانہ کمبوہ، چوہدری علی اصغر گجر، چوہدری عمر گجر، نومی گجر۔ چل پئی نوجواناں، پا دے کبڈی۔ اگلی کبڈی پاؤن واسطے گبھرو میدان چ اک واری فیر وسیم بھالو جٹ اٹیک کر چکیا وا۔ منڈا چمکدا ہویا بول چکیا۔ فیر سہیلے جٹ دی کوشش۔ سہیلا، سہیلا بہت کوشش کر رہیا گبھرو تے اپڑن دی، لیکن گل نہیں بن رہی، گل نہیں بن رہی منڈے دی۔ نمبر، نمبر وسیم بھالو، وسیم بھالو ایدھر آ پترا، وسیم بھالو شہزادیا ایدھر آ سٹیج تے۔ زین گجر دے کول آ، نوید جٹ دے کول آ، چوہدری علی اکبر گجر صاحب، چوہدری خالد محمود گل صاحب مان کردے پئے نیں۔ آ پے گئی کبڈی، راجہ فیر تیار، راجہ بھاج ایدھر وی پوری، پینتڑے پورے چکیا، لیکن ٹائم تھوڑا لیٹ ہو گئے تھے آپ، اس لیے نمبر تو چاند کو جائے گا۔ نمبر چاند دا۔ ایدھر وسیم بھالو واسطے مان، محبت، پیار صدقے۔ کبڈی پاؤن واسطے منڈا آ گیا میدان دے وچ، لالیاں دا شیر پتر، لالے عبیداللہ کمبوہ دا پتر بھتیج، لالے عبیداللہ کمبوہ دے کول ٹریننگ۔ ویکھو ٹور منڈے دی لالے ورگی، لالے دی جوانی چیتے آؤندی آ، لالے والا ٹچ، لالے والا نخرہ، لالے والی ٹور۔ لالا، لالا عثمان کمبوہ، ایدھر آ لالا عثمان کمبوہ، تیری برادری دے پنڈ دے وچ چوہدری علی اکبر گجر صاحب مان کردے پئے نیں تیرے تے۔ ذیشان کمبوہ، چوہدری انور کمبوہ نمبردار، ایدھر سٹیج تے انعامات۔ کبڈی پائے گا نعمان نومی گھمن۔ فیر پئی ہوئی آ ریڈ۔ عتیق کمبوہ، تیرا ہر جپھا راجے حسنین ولوں 1000 دا، دو جپھے تیرے 5000 دے ہون گے۔ جناب چوہدری علی اصغر گجر، جناب چوہدری علی اکبر گجر صاحب چیئرمین، اوہناں ولوں۔ پوائنٹ ایس سمیں نعمان صفدر اپنی ٹیم دے حصے جوڑدا ہے، اک انک دا ہور کیتا وادھا۔ چل وی آ گیا ایسے دھرتی دا جمپل گبھرو، پاکستان آرمی شانہ کمبوہ کھیڈ میدان دے اندر۔ اک کنی دے اُتے ذوالقرنین ڈوگر، دوسری کنی دے اُتے رانا کامی، نال قصائیاں دا پت، آ نال نال سہیلا جٹ۔ آؤ کیتا ٹچ، پوائنٹ 215 دے شیر دا۔ ایدھر آ شانیا، تیرے واسطے وی جائے گا انعام۔ جناب چوہدری نبی شانیا، ایدھر آ، تیرا انعام جائے گا۔ تیرے واسطے انعام سٹیج توں۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر پٹاں تے تھاپی مار کے ٹر پیا۔ نکی عمر چ وڈیاں ملاں ماردا پیا منڈا کہ 16 جمدیاں دے منہ ترکھے۔ آ منڈا کبڈی، اودھروں میاں مقدس تے اک واری فیر اویس کنگ، کیالے والا کنگ، کنگ، پر نو، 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 آج تو مجھے اس نمبر کی اشد ضرورت ہے۔ نمبر رانے چاند دا اور سینئر پلیئر the ادب، حیا، عزت وی نال نال آ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ پہلے ہاف دی کھیڈ مکدی پئی اور سٹیج دے اوپر تشریف فرما چوہدری علی اکبر گجر صاحب، چوہدری علی اصغر گجر صاحب، آئرلینڈ توں لائیو، نال نال چوہدری اشفاق گجر، چوہدری نعمان گجر، چوہدری عمر گجر اور آئرلینڈ توں جنے وی بھرا نال نال نیں، بہت شکریہ۔ چوہدری آفتاب بھنگو جٹ صاحب وی ساڈے نال نال نیں، سمندروں پار بیٹھے ہوئے متر۔ چوہدری غفران جٹ میرا بھرا، بل چوہدری شکیل گجر ویر، بہت بہت شکریہ، بہت بہت مہربانی۔ نوید جٹ مبارکباد اے بھرا، چوہدری علی اکبر گجر صاحب مبارکباد اے کہ زبردست کبڈی میلہ ویکھن نوں ملیا۔ اور جنے وی آئرلینڈ متر بیٹھے ہوئے نیں، چوہدری رشید گجر صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ۔ اور ساڈے مہمان خصوصی انشاءاللہ MNA 98، سمندری دا مان چوہدری خالد محمود گل صاحب دا اک واری فیر شکریہ، اک واری فیر مہربانی، بہت شکریہ۔ چوہدری امجد بھلر صاحب، چوہدری قیصر گجر، 217 والا شہزادہ بھائی، بہت بہت شکریہ۔ چوہدری علی اکبر گجر دا مان ودھایا آ کے، میاں محمد عثمان صاحب، چوہدری آدم سرویا صاحب، چوہدری آفتاب نمبردار صاحب، بہت شکریہ۔ پنڈ 215 دے وچ پورے پاکستان دے ٹاپ they kabaddi کھڈاری، بلے بلے والا ماحول، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ایدھروں فیر کبڈی نال جڑاں گے کھیڈ میدان دے اندر۔ اگر پنجابیو پلیئر ودھیا لگے، میچ ودھیا لگا، اک واری تاڑی مارو 215 پنڈ واسطے، جتھے محبتاں کیتیاں سانجھیاں۔ جناب ذیشان کمبوہ صاحب، پنجاب پولیس، جناب چوہدری نبیل جٹ اور نال نال میرا ویر حسیب گجر، لقمان گجر، نومی گجر، عمر گجر، چوہدری علی اصغر گجر، چوہدری علی اکبر چیئرمین، جنہاں دیاں محبتاں اج دے اس کبڈی کپ دے نال اج۔ جی سو بھرا، سواد آ رہیا کوڈی دا۔ لالہ محمد اکرم کمبوہ صاحب، سابق نیشنل کبڈی کھڈاری، استاد چھاتا رینچ، میدان دی رونق، زندہ باد سیمی بھرا۔ لو جی، جانی کمبوہ بھرا کہندا، راجے دے دو جپھے 5000 روپیہ صاحب کمبوہ دے کول، بھالو دیاں تن کبڈیاں 5000 روپیہ۔ کبڈی پاؤندا پیا لالہ عثمان کمبوہ، نکی عمر دا وڈا کھڈاری۔ آ اٹیک کر گیا اک واری فیر رانا چاند۔ او لگا اک واری فیر منڈا، اے یارے جٹ دا بھرا عبداللہ جٹ۔ آ ویکھنا پینا مانے دا ویرا، مانے دا ویرا عبداللہ جٹ، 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 جٹ۔ توڑاں پاٹے کنڈا پھس گیا، پھس گیا، پھس گیا۔ نمبر عبداللہ دا، نمبر عبداللہ۔ ایدھر آ پترا، ایدھر آ سٹیج تے، انعام آ تیرے واسطے۔ نوید بھرا کول انعام، زین ویر دے کول انعام، چوہدری علی اکبر گجر انعام، چوہدری خالد محمود گل انشاءاللہ ممبر قومی اسمبلی، MNA 98۔ کبڈی پاؤندا پیا رانا چاند۔ رانے چاند دی پئی ہوئی آ ریڈ، جیہدا گرو فاروق گجر، راغب گجر لیندا پیا چس۔ آؤ لگا میاں، میاں پنڈ 56 چیمبے چھوٹا کیالہ، اک بنے 74 پکیواں، رانا چاند مارو تاڑی، بلے۔ ہائے۔ فاروق گجر دا چیلا۔ جنہاں پانیاں چ لاہن لوکی تاریاں، اوہ پانی اساں پیتے ہوئے نیں، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے نیں۔ ایدھر آ پترا، تیرے واسطے انعام بنن گے رانے چاند واسطے۔ کبڈی نبیل بندیشہ کرے گا کلیئر، انعام جان گے بچے واسطے۔ چل پئی بندیشیا، آ ویکھ رانا چاند بندیشہ، رانا چاند بندیشے، ایدھر آ پترا، ایدھر آ بندیشیا، تیرے واسطے 215 دیاں پگاں، سمندری دے شہزادے تینوں انعام دین گے۔ ایدھر آ، دوڑ کے آ نبیل بندیشیا، ٹائم تھوڑا ای۔ کبڈی نومی گھمن دی۔ آ نومی گھمن دی پئی ہوئی کبڈی دے سامنے عتیق کمبوہ، جنے جپھے انے ہزار راجے حسنین ولوں، دو جپھیاں دا 5000۔ آؤ دیکھ لگا ای لالے عبیداللہ دا شاگرد، بلے پنڈ 215، عتیق تے نعمان، بلے، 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 مارو تاڑی۔ پوائنٹ ایس سمیں نعمان اپنی ٹیم دے حصے جوڑدا ہویا، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھر آ، تیرے واسطے وی جان گے انعام پوائنٹ صوفی ثقافت کبڈی کلب دا۔ اور جناب عثمان کھوکھر، ذیشان کھوکھر، کاشی پی کے، بھائی ساگر قصائی، بھالو جٹ دی پئی ہوئی کبڈی، ذوالقرنین ڈوگر۔ اودھروں پنج، تن کبڈیاں، روپیہ وی 5000 آ جانی کمبوہ۔ 5000، 5000، 5000۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر۔ کون اترے گا میدان دے وچ؟ ذیشان کمبوہ ویر، سواد آیا، سواد آیا میلے دا۔ صابر پہلوان زندہ باد۔ ایدھروں فیر پئی ہوئی آ ریڈ رانے چاند دی۔ کھیڈ میدان دے اندر فارق گجر کو کیتیاں محنتاں۔ سامنے کنڈو لگا عاصم راجا، جانی کمبوہ ولوں 5000۔ پلے آ مارو تاڑی صدقے راجا۔ راجا، ایہہ 2500 سدھا ای، اک جپھا ہور ماریں گا تے 5000 روپیہ ایتھے جانی کمبوہ بھرا ولوں تینوں سنمان جانا ای۔ اگلی کبڈی کون پائے گا؟ کبڈی پاؤن واسطے منڈا میدان چ ٹر پیا رانا چاند۔ چاند، چاند، اودھر اک چن اسماناں تے چڑھیا، اک زمین تے چن دھوڑاں پٹی جان ڈیا سی۔ پر کبڈی لالا عثمان کمبوہ، ویکھو نخرہ، ویکھو ٹور لالا عبیداللہ کمبوہ دی۔ کاپی، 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 ٹورا پورا۔ صدقے کہندا بلے دا بلے نہ ہووے تے متھے تے پھلی ضرور ہوندی آ۔ ایہہ نسلاں دے وچ نسلاں والی رگ سلامت رہندی اے۔ ہائے، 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 ہائے۔ او، آپ تو خود ہی کھدر والے پہنچ گئے تھے۔ نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ میں اگے گل کیتی کہ نسلاں دے وچ نسلاں والی رگ سلامت رہندی اے۔ کبڈی پاؤندا پیا نعمان نومی گھمن، پنجاب پولیس والا۔ فیر پئی ہوئی اے ریڈ نومی دی کھیڈ میدان دے اندر۔ سامنے دیکھدے آں کیہڑا جاپھی کرے گا ٹرائی، عتیق کمبوہ یا اویس کنگ۔ آہ چوڑا کیتا قابو، رکھ لیا کول، ہندے دور ہون والی گل اے۔ آہ دیکھدے آں منڈا ہوا دے گھوڑے سوار، پوائنٹ اپنی ٹیم صوفی سخاوت کبڈی کلب، کوچ بھائی صابر صاحب ایئر فورس والے، اوہناں دی ٹیم دے حصے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ آ گیا 215 والا گبھرو عمر کمبوہ، لالے عبیداللہ دا شاگرد۔ آؤ سامنے کامی، آؤ دیکھ لگائی 10 چک باغاں دی دھرتی، بلے کامی تے عمر کمبوہ، کامی تے عمر کمبوہ، تاڑی تے بندی آ، بلے، بلے، بلے۔ عمر، عمر کمبوہ، عمر کمبوہ، اک نمبر دا ہور کیتا اضافہ۔ اگلی کبڈی پاؤن واسطے رانا چاند فیر ٹر پیا کرے منڈا، نکر نوں کنجدا، جثے نوں کنجدا، پنڈے چ کبڈی، لس لس کردی پئی منڈے دی جوانی۔ دھرتی تے پاؤندا پیا اڈی مار مار کے تریڑاں۔ آ کبڈی، آ کبڈی، میاں مقدس۔ رانا چاند ضد کردا اے، ضد کردا اے، نہ نہیں سندا، سوہنا اے نا، تاں نہیں سندا۔ چاند، چاند، ایدھر آ بچیا، ایدھر آ، تیرے واسطے مان۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر وسیم بھالو جٹ۔ کبڈیاں تن، جانی کمبوہ نوں 5000 روپیہ۔ آ منڈے دی ریڈ، ریڈ، ریڈ۔ وسیم بھالو، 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 انٹرنیشنل کبڈی کھڈاری۔ اوہ منڈا فیر لگ گیا عبداللہ، پر بھالو کہندا، آپ ایسے مجھے کیسے پکڑ سکتے ہو؟ ایسے تو میں آپ کو بالکل بھی اپنے گٹے کی طرف نہیں آنے دوں گا۔ نمبر بھالو دا، نمبر بھالو دا۔ ایدھر آ بھالو، تیرے واسطے جان گے انعام جناب چودھری علی اصغر گجر، لیندے پئے چس۔ ایدھروں فیر پئی ہوئی آ ریڈ نومی دی کھیڈ میدان دے اندر۔ سامنے عتیق کمبوہ، جنے جپھے اونے ہزار۔ آؤ دیکھدے آں، اک، دو، تن پوائنٹ ایس سمیں اپنی ٹیم دے سجوڑدا ہے۔ اک انک دا ہور کیتا وادھا۔ صوفی سخاوت کبڈی کلب، بھائی صابر دی ٹیم واسطے لکھاں the point جوڑدا گبھرو۔ دیو دو بھالو، میرے بھائی جانی کمبوہ نوں تیرے تناں کبڈیاں تے 5000 سی، اپنا 5000 سنمان لے۔ میرا بچہ، 5000 روپے تیرے واسطے سپیشل، مالک تینوں سلامت رکھے۔ ایدھروں فیر پائے گا کبڈی گبھرو کھیڈ میدان دے اندر، چار جاپھیاں تے کیتا حملہ۔ آؤ دیکھدے آں شانہ تے کامی، شانہ تے کامی، اک بنے 10 چک باغاں دی دھرتی، اک بنے 215۔ اوئے توبہ، توبہ، ہائے او میریا ربا، آہ کی ہو گیا چاند؟ اینے غصے کامی؟ ایدھر آ پترا، ایدھر آ کامی، تیرے واسطے نوید جٹ جی وڈا جپھا ماریا منڈے دے، انعام تگڑے بندے آ۔ سٹیج دے اپر وی تیرے واسطے انعام نیں۔ اور میرے بھائی ولوں اچیچا طور تے کمنٹیٹر واسطے 1000 روپے دا مان اپڑیا ایہناں دوواں کمنٹیٹرز واسطے۔ ایدھر کبڈی رانے چاند دی پے چکی آ، پے چکی آ کبڈی۔ بلے بلے نی کبڈیے، شاوا شاوا نی کبڈیے۔ اج پنجابیاں دا سرنامہ عتیق کمبوہ۔ پیوواں دا پت، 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 کمبو 15 والا، 15 والا، پر نو، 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 ایسے نہیں، نہیں، نہیں۔ نمبر ریڈر دا، نمبر کبڈر دا، نمبر رانے چاند دا۔ اور جانی کمبو بھرا لو مان۔ ایدھر لالا عبیداللہ کمبو دے کری فیر پتر بھتیجا۔ میں اگے گل کردا پیا ساں کہ نسلاں دے وچ نسلاں والی رگ سلامت رہندی اے، صدیاں تیکر انکھاں والی اگ سلامت رہندی اے۔ تے دنیا دے وچ اکثر شاکر غیرت مند انساناں دے سر دے دھڑ دے اتے سر نہیں رہندا، پگ سلامت رہندی اے۔ دنیا دے وچ اکثر شاکر غیرت مند انساناں دے دھڑ دے اتے سر نہیں رہندا، پگ سلامت رہندی اے۔ کبڈی پاؤندا پیا منڈا اک واری فیر۔ نومیو لگئی عطی کمبو، راجے حسنین ولوں 1000 روپیہ اور جائے گا 5000 دو جپھیاں دا۔ چوہدری نوید، چوہدری علی اصغر ولوں۔ تاڑی مارو، 215 دی دھرتی، عطی کمبو۔ بلے، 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 بلے۔ پر ایہہ میلے وچ پھڑی میری بانہہ، دس بھابیے نی منڈا کیہڑے پنڈ دا، جیہنے بھرے میلے وچ پھڑی میری بانہہ۔ پر نمبر نہیں ملے گا، نمبر نہیں ملے گا۔ اودھروں نومی گھمن واسطے انعام وی صدقے، زندہ باد۔ کبڈر دا نام عمر کمبو، ٹریننگ لالے عبیداللہ کمبو دے کول، پنڈ 215۔ عید الاضحیٰ دا میلہ، اودھرلے بنے رانا کامی، ایدھرلے بنے عبداللہ جٹ، جٹ، مانے جٹ دا ویرا، عبداللہ، عمر، عبداللہ، دھکے، نمبر کمبوواں دے پت دا۔ چوہدری نور حسن کمبو صاحب، سواد آ چوہدری انور کمبو نمبردار صاحب، مزہ علی اکبر گجر چیئرمین، میلہ، میلہ کراتا چوہدری علی اصغر گجر صاحب نے، آئرلینڈ والے بھراواں نے جوڑیا موڈھا تے اپنے پنڈ نال کیتا پیار۔ چوہدری علی اکبر گجر صاحب، سواد نہیں آ گئے کبڈی دے؟ لو جی، اس دے نال ہی ایہہ میچ لو جی، میچ مک گیا۔ مینوں لگدا اے میچ 215 جت گیا یا 208 جت گیا۔ آہ دسدا نمبراں والا۔ لو جی، 215 جت گیا جو میچ۔ اوہ پکانے 34-22 توں 215 میلہ جت گیا جی۔ آصف بھائی 215 جی، بھائی نذیر جٹ جی مبارکباد اے، ذیشان کمبوج جی مبارکباد اے، چوہدری علی اکبر گجر صاحب مبارکباد اے، چوہدری علی اصغر گجر صاحب مبارکباد اے۔ لیاؤ جی، آؤ انعام ونڈیے۔ پر آہ تاں اوہ ویکھیں پراں کریں۔ ذیشان بھرا میرے لاگے آ۔ نوید بھائی آئیں۔ حسیب گجر میرے کول، میرا پتر آئیں ذرا۔ آہ موٹر سائیکل پراں کردا پھر۔ لقمان گجر بھائی آوے۔ لو جی، تقریب تقسیم انعامات، ایہہ وکھرا سیشن اے کہ جس طرح کہ اسیں ہر کم دا آغاز اللہ تبارک و تعالیٰ دے سچے اور سچے نام توں کردے آں۔ بھائی لائٹ ایدھر دیو جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ۔ کوڈو ببر شیر، بھائی فرحان دا واسطہ، بہت شکریہ، سو تھینکس، زندہ باد۔ آ ڈھول ذرا بند رکھیں بھائی، مہربانی اے۔ آپاں تقریب دا آغاز کریے تلاوت کلام مجید دے نال۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل اعوذ برب الناس، ملک الناس، الہ الناس، من شر الوسواس الخناس، الذی یوسوس فی صدور الناس، من الجنۃ والناس۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ الکریم۔ اور ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ اور دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ لو جی، اگر اج دا میلہ چنگا لگا تے 215 پنڈ واسطے اک واری تاڑیاں مار دیو دلیر کر کے ذرا۔ حسیب بھائی ارے آئیں۔ آ راجے نوں 5000 روپے جاری۔ لو جی، میں گزارش کراں گا چوہدری خالد محمود گل صاحب، چوہدری امجد بھلر صاحب، چوہدری قیصر گجر صاحب اور چوہدری آفتاب نمبردار صاحب، میرا بھائی فرحان رندھاوا اور چوہدری علی اکبر گجر صاحب، چوہدری انور علی صاحب، میں سب متراں تے گزارش کراں گا کہ تشریف لیاؤن، باقاعدہ طور تے تقریب دا حصہ بنن۔ سب توں پہلاں جیہڑے اوپن کھڈاریاں نمائندگی کیتی آ 215 دی، بہترین ریڈر آؤن گے سٹیج دے اپر کلیم اللہ جٹ، وسیم بھالو جٹ۔ سٹیج تے آ کے انعام حاصل کرن وسیم بھالو جٹ، کلیم اللہ جٹ، عاصم راجہ، میاں مقدس، اویس کنگ سٹیج تے آؤن گے ذرا۔ بہت شکریہ۔ نبیل بندیشہ، ایہہ وی سٹیج تے آؤن۔ عاصم پچھے، عاصم میں تینوں بلاواں گا، عاصم میں تینوں بلاواں گا، توں نہ آئیں۔ پراہنے آ گئے۔ ہاں، میں اگے لوائی، اوتھے کھلار۔ لو جی، میلے دا بہترین جاپھی، جیہنے بہت ودھیا کارکردگی پیش کیتی اج دے اس میچ دے وچ، اچیچا طور تے سنمان کیتا جائے گا ٹرافی دے نال، اور نال نال سپیشلی جانی کمبوہ بھرا ولوں 5000 روپے دے اکو جپھے دا سنمان آ۔ آئے گا جی عاصم راجہ، تاڑیاں مارو راجہ، راجہ، راجہ نال 5000 روپیہ، نال چوہدری خالد محمود گل صاحب اپنے مبارک ہتھاں نال دے رہے نیں ٹرافی۔ زندہ باد چوہدری علی اکبر گجر صاحب، چیئرمین صاحب، زندہ باد، زندہ باد۔ چوہدری آفتاب صاحب، میں ویہندا پیاں کہ چوہدری امجد صاحب، چوہدری قیصر گجر صاحب اور چوہدری علی اکبر گجر چیئرمین، عاصم راجہ نال کیتی جا رہی محبت۔ آ جی کلیم اللہ جٹ، جٹ، وسیم بھالو جٹ۔ رانا چاند کتھے میرا شہزادہ؟ اج میلہ بنھی جان ڈیا گبھرو۔ کتھے میرے لاگے آ میرے پترا؟ رانے چاند نوں وی بھیجیو۔ جی، وسیم بھالو جٹ دا سنمان، آپ ہی کلیم اللہ جٹ۔ رانا چاند شہزادہ آئے، میلے لٹی جان ڈیا، دھوڑاں پٹی جان ڈیا رانا چاند۔ جی، اوہ کلیم اللہ جٹ دا سنمان کیتا جا رہیا، ہسدا، بڑا ہس مکھ اور محبت والا کھڈاری ہے جی کلیم اللہ جٹ۔ آپ ہی نبیل بندیشہ، رانا چاند، رانا چاند شہزادہ، صدقے، زندہ باد چاند۔ چاند دیاں وی تاڑیاں مارو یار، چاند نے میلہ تے بنھیا ہے۔ آپ ہی نبیل بندیشہ شہزادیا، نبیل دیاں ذرا تاڑیاں مارو۔ اس سیزن چ نوجوان نے کبڈی بہت تگڑی کھیڈی آ۔ نیشنل چیمپیئن شپ، فیر ساہیوال بابا فرید کپ، فیر منڈی احمد آباد سی ایم پنجاب کپ، بہت ودھیا پرفارمنس رہی اے نوجوان دی۔ ویل ڈن، زندہ باد۔ آؤ جی، میاں مقدس آئے، میاں مقدس۔ اویس کنگ، میاں مقدس۔ چوہدری علی اکبر گجر چیئرمین صاحب اور چوہدری علی اصغر گجر آئرلینڈ والے بھراواں دا سجایا ہویا میلہ۔ ایدھر آیا کریں میاں مقدس، 56 جیم وچ چھوٹا کیالہ، ناڑاں والا بنگلہ، فیصل آباد، اس نوجوان نوں سپیشل ٹرافی۔ اویس کنگ، کنگ۔ لو جی، صوفی سخاوت کبڈی کلب ولوں نومی گھمن آیا جی، نومی گھمن۔ نومی گھمن۔ اور آئے جی گراؤنڈ دے وچ لالا عثمان کمبوہ۔ لالا عثمان کمبوہ تے نومی گھمن آؤن۔ لالا جی کتھے چلے گئے نیں؟ عثمان کمبوہ، نومی گھمن۔ اوہ آ گئے جی، آ گئے، دوویں آ گئے۔ چھیتی پترا۔ آ گیا جی، ویکھو، اگلا تے آپے آ گیا، لالا عثمان کمبوہ۔ لو جی، چھوٹا 70 کلو دا ٹورنامنٹ بہت ودھیا ویکھن نوں ملیا۔ اوہ چ رنر اپ ٹیم چک نمبر 345، تلونڈی عتیق ورک کبڈی کلب دا کپتان تے کوچ آؤن جی، عتیق ورک کبڈی کلب۔ حسیب گجر، میرے کول سٹیج تے آ۔ آیا جی کپتان عتیق ورک کبڈی کلب، تلونڈی والا کلب، ضلع ٹوبہ ٹیک سنگھ والے چیتیاں نوں اچیچا طور تے سنمان کیتا جا رہیا۔ ٹرافی رنر اپ ٹیم زندہ باد، عتیق ورک کبڈی کلب نوں انعام کیتا جا رہیا۔ حسیب گجر کتھے اے ذرا میرے کول اپنی؟ حسیب گجر، حسیب گجر باؤ، میں تاں اگے وی کال کیتی، دس جلدی آئیں۔ آ گیا۔ ایہہ چھوٹے بچے۔ چوہدری علی اکبر گجر چیئرمین صاحب، چوہدری علی اصغر گجر صاحب ولوں آئرلینڈ توں انعام جاندے پئے نیں۔ زندہ باد، زندہ باد، صدقے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اور جی پہلا انعام لین واسطے آؤ جی، اتحاد کبڈی کلب، چک نمبر 215، گاہ پہ اتحاد کبڈی کلب، استاد شبیر حسین۔ تاڑیاں مارو ذرا، 70 کلو بھار دی چیمپیئن ٹیم استاد شبیر حسین۔ صدقے، صدقے۔ چوہدری خالد محمود گل صاحب، چوہدری علی اکبر گجر صاحب اپنے دست مبارک نال انعام دے رہے نیں۔ نال نال چوہدری قیصر صاحب، چوہدری انور نمبردار صاحب، ویہندا پیا چوہدری آفتاب صاحب، چوہدری امجد صاحب، صدقے۔ لو جی، وڈے میچ رنر اپ ٹیم صوفی سخاوت کبڈی کلب، چک نمبر 208، کوچ صابر علی، پاکستان ایئر فورس۔ کوچ صابر علی، پاکستان ایئر فورس، 208 والا چیتا، صوفی سخاوت کبڈی کلب۔ سخاوت بھرا، ایدھر آ۔ یا صابر دیاں تاڑیاں مارو، جدوں وی کتے علاقے چ میلے پھبدے، ٹیم سوہنی جوڑ کے لیاؤندا۔ جیو صابر ویر، زندہ باد۔ پاکستان ایئر فورس صابر علی، کوچ صوفی سخاوت کبڈی کلب، چک نمبر 208، صابر حسین۔ تاڑیاں مارو ذرا ٹیم دے اگے، زندہ باد جی۔ لنگر وی جا رہیا نال جی، کھلا ای۔ لو جی، پہلے نمبر دی گل کرن لگے آں۔ بہت تگڑی ٹیم جوڑی، بڑی محنت نال ٹیم جوڑی۔ انٹرنیشنل کبڈی کھڈاری اینے اکٹھے کرنے بہت اوکھا۔ سدیے۔ ذوالقرنین ڈوگر کتھے آ میرا شہزادہ؟ ذوالقرنین ڈوگر۔ ذوالقرنین۔ 215 والے کہندے نیں انٹرنیشنل کبڈی کھڈاری، سانوں اس گل نال کوئی نہیں، کدھروں مرضی کوئی کھیڈے، ساڈے پنڈ آیا، اسیں ایہنوں محبت کرنی، ایہنوں سپیشل سنمان۔ چلو آ جاندا پیا۔ لو جی، پہلے نمبر دی گل کہ نمبر 1 توں اگے نہیں کوئی نمبر، جے کوئی ہوندا تے پیش ضرور کردا۔ لو جی، چک نمبر 215، اتحاد کبڈی کلب، ٹیم کوچ استاد شبیر حسین اور کپتان عتیق کمبوہ۔ تاڑیاں ماریو پوریاں، چیمپئن 215۔ زندہ باد، زندہ باد استاد شبیر حسین، عتیق کمبوہ، بلے۔ عتیق کمبوہ کتھے ہے یار؟ چوہدری خالد محمود گل صاحب، چوہدری علی اکبر گجر چیئرمین صاحب، چوہدری انور کمبوہ صاحب، میں ویکھدا پیاں، چوہدری آفتاب صاحب، چوہدری امجد صاحب، میاں عثمان صاحب اور دیگر معززین اپنے دست مبارک نال دین گے انعام اور وڈی ٹرافی۔ چوہدری علی اصغر گجر صاحب آئرلینڈ توں بالکل لائیو ساڈے نال نال۔ نوید جٹ بھرا مبارکباد، ذیشان کمبوہ بھرا مبارکباد کہ بہت زبردست میلہ ہویا، زندہ باد جی۔ میں گزارش کراں گا مہمان خصوصی دے اگے کہ باقاعدہ طور تے ایہہ ٹرافی اس نوجوان نوں دتی جاوے۔ Well done. بس ایتھے عتیق توں تھوڑی جیہی وڈی ہے ٹرافی۔ ایہہ سفیدیاں دے بوٹے لیاندے۔ فرحان جی، بہت شکریہ تہاڈا، لو you.